Starting in the name of Allah, the most beneficent, the most merciful. Hogo studentano nan ba munga wayu sel che sel sashede aw sel tigri sashede. Sel dir bunyadi take de da bunyad de da pura juan. Sel definition badasi ko che da structural and functional unit of life de. बेसिक स्ट्रक्चरल और फंक्शनल यूनिट सेल ले मतलब इदा दे चिस्ता द बॉडी स्ट्रक्चर शकल ची दे ताता ची गोरी स्ता डुके जोड़ ले पोज दी रोगा दा पोज दा सन रोगा दा द सेल ना नमुंगो इदा स्ट्रक्चरल यूनिट उम शो और फंक्शनल यानी दा पोज ची कम कार कई नु पदे की दनन सेल न दी अगा सेल दा कार कई बुनियादी तवर यो सेल दा कार कई नो यो शान सेल न टिश्यू जोड़ी अगा सेल न दा कार कई नमुंग वायु जी दा स्ट्रक्चरल यूनिटम दा फंक्शनल यूनिटम दा दाई डेफिनेशन शो बिया दा डिस्कवर चाकड़ा सेल चा डिस्कवर को नो सेल इंतहाई माइन्यूट छोटा पार्टिकल ले नो ची दुम रोडू के पार्टिकल ले नो दे द पार हाम हा पकार द ची माइक्रोस्कोपी नो यानी द माइक्रोस्कोप द डिस्कवरी ना द 1500 पर एंड के माइक्रोस्कोप जोड़ शो द अगेना पास यानी पर 1600 के बाद तासरा सेल डिस्कवर की चा डिस्कवर को फर्स्ट टाइम यो साइंटिस्ट दागनुम रॉबर्ट हुक को रॉबर्ट हुक सोकलो रॉबर्ट हुक पर लेप की यो कार को आगस यो टुकड़ा चिप द तेजाब द बोतली ची दी द पासा यो लर्गी टुकड़ा लगी दिली डेट वंदी लर्गी आगल लर्गे नरे कट को स्लाइस शांति थी जोड़ को और द माइक्रोस्कोप लान दी उकतो नो दप आग कार किसोली दो दादा ओक प्लान जोड़ो आग बंज कंबुटे ची बलूची तो वे बंज दागेना दा बुटे जोड़ो दा लर्गे और डेड लर्गे वो दाई ची द माइक्रोस्कोप लान दी उली दो नो दप किसोली दो देरा बट होक पागे की दनना दासी वाला वाला चेंबर्स उली दो चेंबर्स वाला वाला कुरुने उली दो नो दवी ची दाखो लक संग द मचो दा गग नहीं दसे आगशान दागे हनी काम पशान खाली जयू नहीं दासी वली दो नो दवे दा प्लान खो दस न जोड़ ले दस दी वड़ो वड़ो कोरुनो न जोड़ ले देड़ की कोरता पलाती नहीं जब कि सेलुला हुई जक मुंग वो ची द सेल मानम सेलुला या लेट इन वर्ल्ड ले सेल ची सत हुई चेम्बर्स ता उड़ की कोरता हुई दासी वाला वाला माशुमान ची लोबी के वाला वाला कोरुन जोड़े गरोंदा आगे तस हुई सेलुला पलाती नहीं जब कि तो हुई मुंगा होता पर इंग्लिश के चेंबर वो उड़ की कोर खाना होता तवे ले शे नो तदी वो लो वो खानों ना जोड़ ले अगर तद नुम्सवर को सेल दाप 1665 की दो उकलो दाबूटे हो मड़ो और देखी दंद सा साइटोप्लाज्म सनो नो दत दा सेल वाल गिर चापेर पर नजर रा गए पर दी तरस बल द माइक्रोस्कोप रिजोल्यूशन उम दुम रखनो लेटर ऑन पर 1831 की बल साइंटिस्ट दागनुम सो रॉबर्ट ब्राउन रॉबर्ट ब्राउन उली दो चि पदी सेलुला पदी चेंबर के हुपके दासी यो बल शांति न्यूक्लियस ते प्रोमिनेंट बॉडी दा नुमुंगा बी एम सी क्यूज राजी चे द प्लांट सेल की न्यूक्लियस चा डिस्कवर कड़ी हुआ नो अगर चा डिस्कवर कड़ा अगर रॉबर्ट ब्राउन बिया दा खुद प्लांट सेल खबर शो प एनिमल के एनिमल सेल और न्यूक्लियस द्वारा श्वान डिस्कवर कड़ी सही सेल थ्योरी चा वाइल वा सेल थ्योरी वस वायु द सेल बारह की यूनिवर्सल थ्योरी दा अगे के सब पॉइंटो न डिफेक्स यो स्क्लीडनो 1838 की यो श्वानो प 1839 की दा जुआलोजिस्ट हो दा स्क्लीडन बॉटनिस्ट हो दी द्वालो सेल थ्योरी प्रपोज करे वा अगर ची यो बल साइंटिस्ट पकड़ेरा हम पॉइंट एट कड़े दे उस पे मुंग वीनु वो अक्सर द दी द्वालो जिक्र की द रोडोल वर्षो जिक्र सो न कई नो द दी मेन पॉइंट सो मेन पॉइंट नंबर वन दारे ची आल लिविंग ऑर्गेनिज्म आर कंपोज्ड ऑफ वन सेल आर मेनी सेल पूरा ऑर्गेनिज्म ची दी अगर दुनिया टोल ऑर्गेनिज्म अगर या पर यो सेल कंपोज कई या पो डेरो सेल नो यानी या यूनिसेलुलरी या मल्टी सेलुलरी यो पॉइंट दा शो द्वेम नंबर
द होल मेटाबॉलिज्म अकर इन द सेल, कम मेटाबॉलिज्म चे दे केमिकल रिएक्शन ही चीज अगर पर सेल के दनन की कागा केटाबॉलिज्म दे का एनाबॉलिज्म दे केटाबॉलिज्म तोड़ पोल तो हुई चट सीजन वड़ो तब मातीगी लक ग्लूकोज मातीगी वड़ो वड़ो पार्टिकल था स्टार चोखड़ो अगर ना वाड़ वाड़ ग्लूकोज रोशो या वाड़ वाड़ ग्लूकोज देवजेशो गट ग्लाइकोजन मालिक्यूल जोड़ को दी तो एनाबॉलिज्म हुई नो का हर यो किस्म रिएक्शन दे खुदा वो पर सेल की त्रेम पॉइंट इधर सेल कंटेन हेरिडिटी मटीरियल पसेल के हेरिडिटी मटीरियल आगा जेनेटिक मटीरियल चे आगा द वालिदैन ने बच्चों तक ट्रांसफर की गई और दागो कैरेक्टरिस्टिक पके ट्रांसफर की गई जका सोचो कि ओवरऑल सोचो का द सड़ी जुए संग गई द सड़ी पशानी यानी परंग के कोई फ़र्क रहा फ़र्क ही अगे पली वो जी दी मखे तबराशी भी अपन और लेक्चरों के हो द सड़ी जुए स्पे नहीं द सड़ी जुए सड़े अ द स्पी जुए स्पे तो दे मतलब दर है दे द पारा पे सेल के स जेनेटिक मटीरियल हो अगे तो उस मुंग जीन जुआयू तो जीन पर सेल की दना नहीं बले हुए ची न्यू सेल अराइज फ्रॉम प्री एग्जिस्टिंग सेल का नवे सेल कम जम पैदा की ना मखकनी सेल न पैदा की मख की भाई सेल मौजूदी है इंसान ब मौजूदी न बचे भाई पैदा की यो सेल बद बैक्टीरिया मौजूदी दो बैक्टीरिया तब तकसीमीगी दो पॉइंट पर चा शामिल करो चे प्री एग्जिस्टिंग सेल पकार दे द रोडोल वर्शूप 1855 की और डेर इंपॉर्टेंट पॉइंट दे द इंपॉर्टेंट पर दी बुनियाद दे چھے دے اے بایوجینیسس تیوری غلط کڑے وا اے بایوجینیسس تیوری داوا چھے دا بے جانو نا جاندار پیدا کی دے شی لکا پاغا زمانہ کی کنسپٹو چستا دا خولینا بیکٹیریا پیدا کی یا ستا دا گوبر چی دی دا اغینا بچو پیدا کی نو دوستا دے تیوری داوی چھے نا مخ کی نبا سیلی بل سیل با پیدا کی دے شی دے تیوری تا بایوجینیسس ہوئی او دا پرو چاکڑا لوئس پاسچر مختلف ایکسپریمنٹ کڑی وی او پاسچرائزیشن ہم دد نوم سر مشہور دے کم د پیو د پارا چے منکو کتا ملک ڈیر زیاد پاخه کی وور پسے او لگائی نو اگے نہ باغ بیکٹیریا او جراثیم مڑے شی ابر ڈیر وخه پوری بیا پاتی کی دے شی نو د وے چے دا خو بیکٹیریا دی اگا پک ڈیری کی کزتی اگا مڑے کم نو دا پے نہ خرابی گی د بیا پرو کڑوا د دی روڈول ور شو دا خبرہ हो बुनियादी खबर रोडुल पोर शोकड़ी वे न्यू सेल बहाला राजी चे मखकने सेल मौजूदी मुंग ननानी लेक्चर के हुए चे द सेल डेफिनेशन हुए चे द बेसिक स्ट्रक्चर फंक्शन यूनिट टे डिस्कवरी चा कड़े हो प्लांट की दो साइंटिस्ट कड़े हो द प्लांट सेल चा डिस्कवर कड़े हो रॉबर्ट होक और रॉबर्ट ब्राउन न्यूक्लियस डिस्कवर कड़े हो 1831 की बिया پا اینیمل کی شوان دا دوانا کارو نکڑی و امی سیل ڈسکور کڑی و او هم دا آغا سیل نیوکلیس ڈسکور کڑی و بیا سیل تیوری مونگو ہوئی چی دا شوان او سکلیڈن پروپوس کڑی دی بارا که اکثر امسی کیوز رازی چی شوان چیو دا زوالوجیسٹو 1838 کی باٹنیس چی کم دی آغا سو کو آغا سکلیڈن سو کو تا شلیڈن ہم ہوئی سکلیڈن خواہ نو دا دی دوالو سیل تیوری دا غی مین پوائنٹ او چی ٹوٹل ارگینزم چی دنیا دی دا دا سیلونو نا جوڑ لی یا با یو سیلی لکا بیکٹیریا او یا با ملٹیپل سیلی لکا ہیومن بینگ دویم پوائنٹ دا ہوئی چی میٹابالیزم چی کم دیا با پا سیل کی دنن کی گی او درمی ہوئی جیریٹک میٹیریل ہم پا سیل کی دنن دی او سلورم پوائنٹ دی سیل تیوری دا دے چی نیو سیل چی دی اغا با نا مخکنی سیلونو نا آرائیس کی گی کا سیل جوڑی گی نو مخکی نو سیل موجودی سیل بتی جوڑی گی صحیح دا دا سالور پوائنٹو نا دی مین پوائنٹو نا دی یادی کا و پیپر کی اولی کا ہوپ چی دا لیکچر بستاسو سمجھ کی راغلی بل لیکچر پوری اجازت راکی اللہ حافظ بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم نن با بیالوجی کی منگا وایو ٹیکنیکس یوزڈ ان سیل بیالوجی ہاں ٹیکنیک اغا میتھڈ چی اغا مونگ پا سیل بیالوجی کی دا سیل دا سٹڈی دا پارا استعمال ہو سیل ٹیکنیکس دا دو سیزونو دا پارا استعمالی گی یا پا دی مونگ سیزونو آئیسولیٹ کو یعنی دا سیل ڈیفرنٹ پارٹس چی دی اغا پی جدا جدا کو یا پی مونگا ایگزامینیشن کو دا سیل پا مور ڈیٹیل سرا مثلا مایکروسکوپ خو ٹول پی جنی دا مایکروسکوپ دا وجی چی مونگا ما سٹڈی کو اغی تا مایکروسکوپی ہوئی خو کل کل مایکروسکوپی یوازی کار نکی لکا مثلا سیل چی دی اغا ٹرانسپیرنٹ تی دا غینا رنا پاس کی گی نو اغا پا ڈیٹیل نا سٹڈی کی گی دیر شفاف تی سپین دی رنا تی پاس کی گی نو مونگ چیا سٹڈی کو نو اغیل کلر ورکو دا کلر ورکولو میو ٹیکنیک تی دیتا مونگ سٹیننگ ویو یا مثلا مونگ دا سیل ڈیفرنٹ پارٹس الگ الگ کو
چھے رائبوسوم پکار دے چھے رائبوسوم سٹڈی کو یا کروموسوم پکار دے یا مائٹوکانڈریا پکار دا نو دا سیزونا چھے مونگ الگ الگ کو دیتا پارم یو ٹیکنیکس یوز کی گیا گیتا ہوئی سنٹریفیوگیشن یا سیل فرکشنیشن نو پا دی رنگا زمونگ سر اتا قسم ٹیکنیکس تی دڑن بی نم دے مایکروسکوپی چھے نن بے مونگ وایو بیا پسی نیکسٹ سٹیننگ دا بس ابا وایو سنٹریفیوگیشن آر سیل فرکشنیشن ٹیشو کلچر دے کرومیٹوگرافی دا الیکٹروفوریسس دے اسپیکٹروفوٹومیٹری دا مائکرو ڈائسیکشن دے دا ات ٹیکنیکس تھی نن تم مائکروسکوپی ویو د نم نے ظاہر رچ مائکروسکوپ سر تعلق تے واٹ از مائکروسکوپی ٹو سی اسمال آبجیکٹ ود دا ہیلپ آف مائکروسکوپ چی دا مائکروسکوپ پ مدد سر منگ واڑ واڑ سیزون وی نو دق تسوئی مائکروسکوپی وئی او مائکروسکوپ سے شے دے ڈیوائس یا انسٹرومنٹ ٹو سی اسمال آبجیکٹ ددی اوڑو سیزنو د لیدو د پارا چ کم مائکروسکوپ مونگ یوز کو کم ڈیوائس کم مشین یوز کو اگے مشین تا مائکروسکوپ ہوئی دا ڈیوائس چا ایجاد کڑو لیوان ہوک ڈسکور کڑو اراؤنڈ اباؤٹ 1590 کی او دا ڈولن امپرو کڑو کوالٹی آف لینز بعد کی امپرو کڑو ڈولن نو دے سائنٹسٹ بدی کی کار کڑے اوس دا مائکروسکوپ بارہ کی دو د سیٹرم دی چی آگے زدکول ڈیر ضروری دی نو مائکروسکوپ بیا آسان شی یو دے میگنیفیکیشن بل دے ریزولوشن واٹ از میگنیفیکیشن اٹ از دا ایبیلیٹی آف مائکروسکوپ ٹو ان لارج اپیرنٹ سائز آف این آبجیکٹ یعنی کہ دا آبجیکٹ 10 ملی میٹر دے او مائکروسکوپ دا 100 ملی میٹر کی نو پا اوریجنل کی خو نہ گٹئی پا اوریجنل کی خو سیس آغا شانی لکا بیکٹیریا دا غیا پیرنٹ لیل وے اکڑا پا شیشو پا لنزونو کی مونگ تخکاری چی دے سائز غٹ شون دیتا مونگ زکا ویو اپیرنٹ سائز نو دارا مایکروسکوپ آغا ایبیلیٹی دا چی دا مایکروسکوپک آبجیکٹ اپیرنٹ سائز ان لارج کی نو چی سمرا ڈیر ان لارج کویشی نو مونگو دا دمرا ڈیر میگنیفیکیشن پاور لری دویم نمبر دے ریزولوشن ریزولوشن ستوایو ریزولوشن دیتا وایو دا ایبیلیٹی آف مائکروسکوپ ٹو ڈیفرینشیٹ بٹوین ٹو کلوزلی پلیس آبجیکٹ چی نزدی ای خودلی سیزو نئی کنا نو چی پدی کا ڈیفرینشیٹ کویشی عام استرگا چی دا استرگا کم لینز دا دا کنویکس لینز چی زمونگ دا نو دا الا سیزو نا صفا وینی چی 1 ملی میٹر اتر یو بلنا اپارٹ کی دی کتای دا 1 ملی میٹر نا زیاد نیز دی کی دی نو بیا باغا سیزونا مونگ تا یو پوائنٹ کاری لکا مثلا دلتا دو نقطی دی و نقطہ دادا او بل نقطہ دادا نو کدا 1 ملی میٹر دا یو بل نلری نو مونگ تا خود دو نقطی کاری خو کدا تا انتہائی دلتا نیز دی کی دی دا دیسرا نو دا بیا مونگ تا یو اوبجیکٹ کاری خو کرا مایکروسکوپ لان دیو تا گوری دا بیا آغا جدا کی دا یو بل نمونگ وی دا مایکروسکوپ دا پراپرٹی چی دا ریزولوشن دی دا ہر یو مائکروسکوپ میگنیفیکیشن پاور اور ریزولوشن جدا جدا دے ستاسو دا سانے دا پارا چھ مکس کی گی درننا ما پا یو ٹیبل کی لکلی دی وسی دا تویم بیا چھ مخ کی ٹائپ سو پی جنو چھ دا مائکروسکوپ ٹائپس کم کم دی دا مائکروسکوپ ٹائپ چھ دی یو لائٹ مائکروسکوپ تے یو الیکٹران مائکروسکوپ تے دا پا دی بنیاد دی چھ کا دا رنا ضرورت پکی بیم آف لائٹ پکی یوز کی گی نو آئی تمنگ لائٹ مائکروسکوپ ہوئیو او کو بیم آف الیکٹران پک یوز کی گی نمنگو تا الیکٹران مائکروسکوپ ہوئیو یعنی دیکھی چی منگا سٹڈی کو پا لائٹ مائکروسکوپ کی نو خیال با دیکڑے پا لیبارٹری کی چی کمستاسو دا سکول موجود دے دا کالج آغا لائٹ دے آل تا تبا قیدہ بجلی کنیکشن ور کے بٹن آن کے لاندے نا رنا ایلومینیٹ شی دا لائٹ مائکروسکوپ دے مخی با دا رنا پا آبجیکٹ پریوزی بیا بداغی نہ پست آتا پو آئی پیس کی خکاری آبجیکٹ جبکہ پدی کی دا ضرورت نہیں پو الیکٹران مائکروسکوپ کی دیکھی بیم آف الیکٹران دیتا تھا پو ٹی وی کی عرص خکاری سکرین لگی دلے مانیٹر آگے کی تار سے نوٹ کائی دا لائٹ مائکروسکوپ فرتر دو قسم نہ دی یو سمپل لے یو کمپاؤنڈ دے دا نم نواز ہے دا سمپل ب سمپل ہی سنگا سمپل یو لینز دا پکی یو کنویکس لینز دا او دا کنویکس لینز آبجیکٹیو لینز ہی جبکہ پا کمپاؤنڈ مائکروسکوپ کی سسٹم آف ملٹیپل لینز دے ام پکی آئی پیس دے ام پکی آبجیکٹیو دے بیا پا آبجیکٹیو کم ڈسے ڈیر شے لگی دلی مونگو دا 40 ٹائم بڑا ہوئی دا 100 دا 200 جس تا کم آئی لینز پکاری آگا تو سیلیکٹ کویشی نو دا ملٹیپل یا کمپاؤنڈ مائکروسکوپ دے دا شان دا لائٹ مائکروسکوپ دا الیکٹران مائکروسکوپ ہم دو قسمونه دی یو تمونگو ٹرانسمیشن الیکٹران مائکروسکوپ او دویم تمونگو سکیننگ الیکٹران مائکروسکوپ
ट्रांसमिजन इलेक्ट्रॉन माइक्रोस्कोप बंद मूंग सेल द दनन इन स्टडी को यानी पर सेल की इनसाइड स्टडी से मूंग को पर डिटेल सरा अगे द पर द माइक्रोस्कोप यूज की औ कल जे मूंग बाहर न सरफेस गुरु होल सरफेस द ऑब्जेक्ट गुरु न अगे द पर मूंग स्कैनिंग इलेक्ट्रॉन माइक्रोस्कोप यूज को ट्रांसमिजन मूंग ल 2D स्ट्रक्चर रा कई जबकि स्कैनिंग मूंग ल 3D स्ट्रक्चर रा कई 2-dimensional स्ट्रक्चर दसी लग बरी बोर्ड सी दाली कर लिया पिक्चर तस्वीर ची ची एक्स वाई एक्सिस पकी जबकि 3-dimensional स्ट्रक्चर की जेड एक्सिस उमी अगर दसी पर स्पेस की लग वो दा लास्ट ते पर स्पेस की देखे एक्स वाई एक्स और जेड ड्रे वाना स्टे दा जेड एक्सिस दे नन सवा ची कब मूवीज और दारा जी दा उम 3D ता ता लगी ची दा ओरिजिनल ले जका अदाकार या सुख ची कार के ता ता बाहर द स्टेज न पर स्टेज कारी यू खुआगत प कैमरा के प स्क्रीन खुआगत स्क्रीन द से रोक शेवे दे अगर ई न की उसरी ची ता ता बिल्कुल 3D कारी नो दा ची सरफेस मुंग स्टडी को दा पर डिटेल ता ता 3D स्ट्रक्चर दर कई मैग्निफिकेशन दे 1 मिलियन टाइम दे दे 300,000 ते वस पे टेबल की दा वो खैर पर डिटेल की देखिए बता खबर याद आई चीज द नेकेड आई रिजोल्यूशन पावर 1 मिलीमीटर दे और द माइक्रोस्कोप छि दे दल तब वो 250 टाइम दे द कंपाउंड नो द 250 टाइम द नेकेड आई 500 गुना दे 500 गुना ते द सेवा दे माइक्रोस्कोप लाइट मंगवे हुए इलेक्ट्रॉन पर लाइट की सैंपल और कंपाउंड सैंपल हो जस्ट यो लेंस दागा लेंस से कम मैग्निफिकेशन पावर ही यानी यूजुअली टिनी नो दाया टिनी और रिजोल्यूशन ही सुमरी द ह्यूमन आई ना अलग शांति खई द ह्यूमन आई 1 मिलीमीटर दे और दी कंपाउंड माइक्रोस्कोप ना डेर कमी द 250 दे ना 150 डिपेंड कई यो सिंपल लेंस दादा दिस फिक्स निश्ता जबकि कंपाउंड चीरे दादा 1000 ना 2000 टाइम पूरे मैग्निफिकेशन करा हुई जबकि 250 नैनोमीटर दा रिजोल्यूशन करा हुई चीज़ों की फ़र्क ट्रांसमिशन इलेक्ट्रॉन माइक्रोस्कोप द टोल न पावरफुल इलेक्ट्रॉन माइक्रोस्कोप ते दा 1 मिलियन टाइम सीज बड़ा हुई यानी 1,000,000 और 1.4 नैनोमीटर पके दी रिजोल्यूशन पावर दे यानी कत सीजन दुमर नज़दीक 1.4 नैनोमीटर नैनोमीटर फ़र्क ही पके बिया हम दाता था अलग अलग खई अगर सीजन जबकि स्कैनिंग माइक्रोस्कोप चीरे अगर 300,000 टाइम दी मैग्निफिकेशन दे और 2.3 नैनोमीटर ही रिजोल्यूशन पावर दे मुंग ननी लेक्चर के टेक्निक शुरू करो डिफरेंट टेक्निक्स थी राउंड अबाउट 8 मुंग थी माइक्रोस्कोपी हुए ला माइक्रोस्कोपी अगर टेक्निक्स थे चिमुंग पर की माइक्रोस्कोप यूज़ को द स्टडी द पारा माइक्रोस्कोप आगा डिवाइस थे चिमुंगे द माइक्रोस्कोपी द पारा यूज़ को माइक्रोस्कोप के माँ दो टर्म्स था तो हुए मैग्निफिकेशन और रिजोल्यूशन मैग्निफिकेशन अपेरेंटली घटोली जाहिरी तौर या शक्ल घटोली ओरिजिनल के पैक्चुअल की न घटेगी हो जाहिरी ता लगी चिदा घट शुनोस्ता तपस्तर को नजर राजी चितो तप दी लेंजुन की गोरी और रिजोल्यूशन आगा पावर दे चिप दो करीब सीजन की फ़र्क कवेशी चिन दुआ याद दो न सेवा सीजन होता इंतहाई नज़दीक द 1 मिलीमीटर नम ज़्यादा करीब लग 1.4 नैनोमीटर 2.3 नैनोमीटर डिफरेंट माइक्रोस्कोप डिफरेंट मैग्निफिकेशन या रिजोल्यूशन पावर ही नो दैता रिजोल्यूशन पावर वो चे डिफरेंशिएशन पके कवेशी बे टाइप्स मंगो हुए चि द बीम ऑफ लाइट यूज पके देनो लाइट माइक्रोस्कोप ते औ चि निश्ता पके बीम ऑफ इलेक्ट्रॉन देनो इलेक्ट्रॉन माइक्रोस्कोप ते लाइट के सिंपल हुए मल्टीपल सिंपल वन लेंस सिस्टम दे जबकि मल्टीपल मल्टीपल लेंस सिस्टम दे डेर लेंस उन्हें दी पके बे इलेक्ट्रॉन मुंग दो ट्रांसमिट जो स्कैनिंग पर स्कैनिंग मुंग होल सरफेस गुरु मुंगला 3D स्ट्रक्चर रा कई आओ जबकि पर ट्रांसमिशन मुंग इनसाइड द सेल स्टडी को 2D स्ट्रक्चर रा कई डिफरेंट माइक्रोस्कोप द लाइट जुदा जुदा मैग्निफिकेशन रिजोल्यूशन दे द इलेक्ट्रॉन जुदा द सिंपल माता सो तो विच 10 टाइम दे 10 टाइम मैग्निफिकेशन कई द कंपाउंड 1000 टाइम कई द 2000 टा पूरी 250 नैनोमीटर रिजोल्यूशन दे ट्रांसमिशन इलेक्ट्रॉन 1 मिलियन टाइम पूरी कई 1.4 रिजोल्यूशन दे जबकि स्कैनिंग इलेक्ट्रॉन माइक्रोस्कोप 300,000 पूरी कई और 2.3 नैनोमीटर रिजोल्यूशन पावर दे होप छि द लेक्चर बस्ता सुप समझ के रागले द रवान लेक्चर पूरी इजाजत रा कई अल्लाह हाफिज़ अस्सलाम वालेकुम
نن به مونږ په بایولوژي کې دویم نمبر ټیکنیک وایو چې هغه سټینینګ دی. د دې نه مخکې مونږ مایکروسکوپی وی هغې کې هم سیزونه انلارج کړو وم لیدو. کله کله ایشو دا راشي، مسله دا راشي چې سیل خو ټرانسپیرنټ یا سایټوپلازم ټرانسپیرنټ دی، د هغې نه رڼا آس آر پار ځي. ٹرانسپیرنٹ سے تو چرنا تھی پاس کی گی نو لک شیشہ چی دا نو ٹرانسپیرنٹ چیز بیا سٹڈی کول دا مائکروسکوپ لان دی ډیر زیات مشکل شی دا آغی دا آسانی دا پارا مونگ پا آغی دا پاس کلر اپلائی کو چی کلرائزی کو نو بیا دا مونگ پا آسانا لی دیشو صحیح دا دا دی ڈیفینیشن بسنگا کو اٹ از اے ٹیکنیکس تھرو وچ سیل آر ٹیشو از کلرائزڈ چې سیل یا ټیشو پی کلرائز کو چې مونږ ته سټڈی اسانه شي. دا مونږ ولې کوو؟ بیکاز میجارټی اف دیم آر ٹرانسپیرنٹ. د دې میجارټی پورشن چې دی هغه ٹرانسپیرنٹ دی، رڼا ته پاس کیږي. نو چې کنٹراسٹ کو اسانی کو ځان ته چې سټڈی کو نو مونږ هغه کلرائز کو. د سٹین څو قسمونه دي د سٹیننګ، نو دا ډیپینډ کوي. یو کلاسیفیکیشن مونږ کوو آن د بیسز آف ټاکسیسٹی چې دا سٹین ټاکسک دی که نان ټاکسک دی. نو که دا ټاکسک نه وي نو دا به وایټل سٹین وي، او که دا ټاکسک وي نو دا به نان وایټل سٹین وي. د وایټل سٹین مطلب دا دی چې مونږ پہ ان ویو سٹڈی کوي شو، دا نان ټاکسک دی. ان ویو سٹڈی دې ته وایي چې مونږ پہ په لیونګ باډی کې دننه په ژوندی سیزنو کې دننه اپلای کولی شو. مثال په طور تاسو ته ډاکټر وایي چې د ګردې ایکس رے وکړه او کلر ایکس رے وکړه، نو بیا تاله هغه ټیکنیشین سره کوي کلر د ته انجیکټ کی ستا هغه کم کډنی سٹون یا څه چې دی ویزیبل شي او بیا تی پکچر واخلي. نو دا مونږ په لیونګ باډی کې دننه استعمالولی شو وایټل. خو یاد لرئ چې دا به مونږ کله استعمالو، کله چې په کم کنسنٹریشن کې، په ډیر کنسنٹریشن یا ډیر ډوز کې هر شی بیا ټاکسک کیږي، ایون اوبم بیا ټاکسک کیږي. د دې اگزامپل میتایلین بلو او سیفرانین دی. نیکسٹ والا نان وایټل سٹین چې دی هغه ان ویټرو سٹیننګ دی. دا ان ویو دی او دا ان ویټرو. ان ویټرو دی ته وایي چې آؤٹ سائڈ دا لیونګ باډی، یعنی په لیبارٹری کې په سٹڈی په دوران کې استعمالوي. سیلونه ملونه دي بار راوړي دي په باډی ته، دنده نه انجیکټ کوي. آن د بیسز آف نمبر چې څومره نمبر کلر پکې یوز شوي دي، یو نمبر، دوه نمبرې، دوه کلرې، درې کلرې، څو کلر یوز شوي دي. که یو کلر تا یوز کړی وي نو بیا دا سمپل کلر دی، او که تاسو دوه کلر یوز کړي نو دا ډبل دی. د هغې ړومبې کلر ته به پرنسپل سٹین وایو، او بیا چې دویم کلر پہ اپلای کیا ته کاؤنٹر یا ډیفرینشیل سٹین وایو. دا نوم ایم سی کیوز لای یادول دي. کاؤنٹر یا ډیفرینشیل سٹین مونږ ولې اپلای کوو؟ ان آرڈر ٹو میک آر انہانس دا ویزیبلٹی، چې د دې د لیدمونږ نورم انہانس کو. او ملٹیپل سٹین کم دی چې هغه د دریونا یا د دریونا سیوا سٹین پکې ته یوز کی، هغه ملٹیپل سٹین دی. یو بل کلاسیفیکیشن دی، هغه بیسک کلاسیفیکیشن دی، ستاسو په کتاب کې چارٹ یا ټیبل روخ کړی دی. آن دا بیسز آف ریٹینشن چې دا ریټین کیږي که نه ریټین کیږي، یعنی ته اپلای کې سٹڈیو کې بیا ریمو کوې شي که نه شي ریمو کوې. نو که دا ټیمپرری ټایپ وي لکه آیوډین سلوشن چې دی، نو ته یې د سشي سره وینځه دا به صفا شي. نو چې که دا کلر تا لرې کوې شو نو دا ټیمپرری دی، او که دا تا نه شو لرې کوې نو دا پرماننټ کلر دی. لکه میتایلین بلو یا سیفرانین چې دی، دا چې اپلای کړي نو دا بیا پرماننټ کلر ورکوي. لکه څنګه چې دا مارکر دی، دا ټیمپرری دی، زه پې لیکل کوم بیا میټاووم. خو څه مارکر داسې چې پرماننټ دی، تا پې لیکل وکړو نو هغه ډېر وخت پورې هغه موجود وي، ریټین وي په هغه ټیشو باندې. صحیح ده. د دې بیا ټیبل لې ستاسو کتاب کې، هغه ټیبل زه تاسو ته لږ خیمه وګورئ ته هغه شانې یاد کوي. لکه مثلا دا ړومبې لیست چې دی دا د پرماننټ ټیبل لې، پرماننټ سٹین یوزڈ ان لائٹ مائکروسکوپی. نو دا سیریل نمبر ہی لکھ لے. بیا نیکسٹ سٹین دے، سٹین نلان دی انلین بلو، پوریکس کیرامائن، یوزین، فلجین، لشمین، میتائلین بلو، سیفرانین، دا ټول دا سٹین نمونہ دی. دا فائنل کلر کم یو ورکی، یعنی دا چیتا اپلائی کی نو دا فائنل کلر بورکی، انلین بلو با بلو کلر ورکی. او سوٹیبل فار، سوٹیبل فار مطلب دے چی مونگا دا سد پارا استعمالو سپ اسٹڈی کو. لکا پا انلین بلو مونگا فنجائیو سپور سٹڈی کو. دغه شان بیا بل یو لیست دی، هغه دی ټیمپرری سٹین لیست دی. پای کې درې دی، یا رټای کا انلین سلفیټ، آیوډین سلوشن او شولز سلوشن. انلین سلفیټ یلو کلر ورکې لیگنین پہ سٹڈی کو، آیوډین سلوشن بلو بلیک کلر ورکې سٹارچ پہ سٹڈی کو. شولز سلوشن بارا کې بدا خام خیات کې چې دا د کلورین زنک آیوډین نه جوړ لے. دا و ستاسو ټیبل، دا ټیبل یاد کړئ دا ټیمپرری او دا پرماننټ کلر ونو دا. او دا غینه پسو بیا دا کوېشن دی ستاسو سٹیننګ. مونږ نن سوې
लक्षण ती रिपीट को मुंगवी स्टेनिंग डेफिनेशन मुवे छि सिजुन मुंग कलराइज को छि स्टडी एनहांस ही अवस्था नशि मुंगता दागे टाइप्स अगर टाइप्स मुंग पद्रव बुनियादु निकलियो ऑन द बेसिस ऑफ नंबर ऑन द बेसिस ऑफ टॉक्सिसिटी ऑन द बेसिस ऑफ रिटेंशन द टॉक्सिसिटी पर बुनियाद या वाइटल ले या नॉन वाइटल ले द नंबर पर बुनियाद सिंपल ले डबल ले मल्टीपल ले और द बल्स टेम्पररी औ पर मनंदा पकम बुनियादो ऑन द बेसिस ऑफ रिटेंशन चिदे बात की रिटेन की ये कना होप चिदा लेक्चर बस्ता समझ के रागले बल लेक्चर पर इजाजत रखे अल्लाह हाफे अस्सलाम वालेकुम खगो स्टूडेंटानो नन बमुंगा नेक्स्ट टेक्निक वो चिदागी नुमदे सेंट्रीफ्यूगेशन या सेल फ्रैक्शनेशन द दिन मख के मुंग स्टेनिंग और माइक्रोस्कोपी वोला द मुंग द साइटोलॉजी चैप्टर वायु सेल बायोलॉजी वायु चागे कि सेल मुंगा डिफरेंट कंपोनेंट आसानी द पारा मुंग स तरीके इस्तेमाल हो चुंग स्टडी को आइसोलेटी को नो द कम मेथड से दादा आइसोलेशन या सेपरेशन द पारा दा कमुंग द सेल या खास पार्टिकल स्टडी को लुगाड़ू लकराई बोसोम वगैरह शो नो पदी तरीका बागा मुंगा द यो बलना द सेल द पार्टिकल चिदी द अलग अलग को राजे उड़ुम्बे डेफिनेशन वो चे सेंट्रीफ्यूगेशन या सेल फ्रिक्शनेशन दे से नो द हागा टेक्निक थी यूज फॉर द सेपरेशन ऑफ वेरियस कंपोनेंट ऑफ अ सेल with the help of centrifuge machine. Centrifuge yo machine de. Padi machine ki munga cell vachau, tissue vachau, awaga tissue pa ki alag alag kau. Tissue different component ta taksimau. No, chunke walo walo component ta taksimau pa aga bunyat ta idita sanum wele cell fractionation, fraction ulu ki part ta hoi. Au chunke centrifuge machine pa ki usko no kalakala di technique ta centrifugation hoi. Da di dwalo numunu waja dada. د دې مختلف سټیپونه دي چې دا به مونږ څنګه کیریان کوو لکه رقم ځای نه به شروع کوو نو ګوره مونږ یو ټیشو سټډي کوو لیټ سې د هیومن باډي یو ټیشو دی د دې ټیشو سره به وړومبې مونږ څه کار وکړو دا ټیشو به مونږ د دې نه به هوموجینیټ جوړ کړو یو یو سم کمپوزیشن والا ایکول کمپوزیشن والا مکسچر به تیر وکړو یعنی چټنی به تیر وکړو دا چټنی به په څه کې روغو د دې دپاره لکه څنګه چې چټوکانې د چکنې دپاره دلته په میډیکل کې موټر اینډ پیسل دی دا کیم په دکان کې بتا لیدلې لاندې موټری او پاس نه پیسلی په هغه پیسل باندې ټکی نو په موټر اینڈ پیسل کې تسو کا دا ټیشو گرین کا چې صحیح گرین کې کنه بیا ٹرانسفر کدی ټیسٹ ٹیوب تا په دې ډایګرام کې وګوره آسان دی نو بیا به داتا تا خډی رسان شي دا چې تا گرین کو ټیشو نو ستری ٹرانسفر کو تا ٹیسٹ ٹیوب ته ٹرانسفر کو او دا ٹیسٹ ٹیوب دی واغستو په دغه مشین کې دی کې خو سنٹریفیوج مشین کې اوس دې سنٹریفیوج مشین کې چې دا تا دا هوموجینیټ مکسچر کې خو تا چې روخ کو په دې موټر اینڈ پیسل کې نو اوس په تر دې سره سکای د دې مشین کې مختلف سپیډونه دي بٹن لګیدل له هغه سپیډ به بڑھاوي او تا ته به مختلف سیزونه دا الگ الگ کوي وړومبې مونږ شروع کوو لارج لارج پارټیکل تی الگ کوو نو لارج پارټیکل دپاره به مونږ کم سپیډ ساتو چې څومره سپیډ کم وو دومره به لارج پارټیکل یا هیویر پارټیکل الگ کیږي او چې سپیډ بڑھاوي نو بیا به واړه واړه لکه د رایبوسوم په شان سیزونه تیم جدا جدا شي په وړومبي سټیپ کې چې مونږ دا هوموجینیټ په دې مشین کې کیښودو نو مشین مونږ 800 ګریویټي ग्रेविटी दी यूनिट तब 800 ना हज़ार ग्रेविटी पूरी मशीन मुंग स्टार्ट को पदुम स्पीड सरा और द 10 मिनट द पारम आन प्रे हो दो 10 मिनट बाद ची मुंग मशीन स्टॉप को नो जमुंग सरा लान दी दिलता से सीजन सेपरेट शिव اقا سپریټ پارټیکل چې په ویخ کې په جدا رنگ کې ښکاری دا غي نوم دی پیلټ دا پیلټ چې دلته په لومبي سټیپ کې الګ شو نو په دې کې نیوکلیس دی او هول سیل لی لکه هول سیل خو بغټی کنه پورا سیل او نیوکلیس دا په کې جدا جدا شو کستا په دې هوموجینیټ کې بری چکنه کې روغ د ټماټر دانه پاتې شوی و نو هغه تیم لاندې کې ناستا او کس نور څه غټ غټ پارټیکل په کې لکه نیوکلیس هغه تیم لاندې جدا شو وز دا پاسنه سپرنیټن چې دی دې ته سپرنیټینډ وایو دی ویخ دې ته پیلټ وایو دی پاسانی ته سپرنیټینډ وایو دا سپرنیټینډ مونږ د دینه واخلو په بل ټیسټ ټیوب کې وای کیدو یعنی دې ټیسټ ټیوب په ویخ کې پیلټ ته په دې ځای پرې دی دا سپرنیټینډ به بل ټیسټ ټیوب ته واچای او دا کم ته چې سپرنیټینډ واچو دا به دوباره په دې مشین کې کې دی په دې مشین کې چې کې یک دین وس په سپیډ بڑھاو کې دلته 800 دلته به 20000 ګریویټی کې او دلته 10 منټ د پاره او دلته به 15 منټ د پاره آن پرې دی نو وس چې کم سیس جدا شو لاندې پیلټ جوړ شو پای کې به انټرمیډیټ پارټیکل درمیاني سایز والا لکه مایټوکانډریا لکه انډوپلازمیک ریټیکولم لکه کلوروپلاست دا پکې الگ الگ شي
دا پاسنه سپرنیټن به واخلی بل بیکر تبه ترانسفر کی یا ټیسټ ټیوب تبه ترانسفر کی واغه ټیسټ ټیوب به مشین کی کیدی سپیډ به نور بڑھاو کی سو تبه ورسه 1 لاک گریویټی تا او دا 60 منټ د پاره نو کم سیزونه جو جدا شی به واړه واړه پارټیکل لکه مایکروسوم به پدی پیلټ کی جدا شی مایکروسوم دته وی چې انډوپلازمیک ریټیکولم سرکل دا رایبوسوم اٹی شی او ته جدا کی کنه دا سیل چې ټکول له دغه ټوکړو ته کم چې دا انډوپلازمیک ریټیکولم دا رایبوسوم پورې نختی دي دته مایکروسوم وي نو په دې سپیډ به دا جدا شي بیا بسو کې دا سپرنیټن به بل ټیوب ته واچي ټیسټ ټیوب ته او سپیډ بسو سیوا کې 150,000 ګریویټی ته ورسای او د دریو غنټو د پاره نو ستاسو چې کوم پیلټ جوړ شي ایک بر ټول نه واړه واړه سمال پارټیکل رایبوسوم جوړ شي وز دا سپرنیټن تفر تر نورم سټډي کوي شي خوستا کتاب کې دومره دی نو مونږ ته دومره پړاو کړو چې رایبوسوم پورې وایا په دومره سپیډ رایبوسوم الګ شي دیکھ ما یونٹ یوز کړ ګریویټی گریویٹی مطلب دا دے چیز مکا سنگا تھا تا پتر اپا 9.8 میٹر پر سیکنڈ سرے او ابجیکٹ زان طرف تا کینچا ہوئی نو دل تا وز دا مشین کی چی تکل دا سپیڈ بڑا ہوئی نو آغا سکی پریڈ تیز سپیڈ باندی اتا سو گنن را غی نسی وی دا گریویٹی نا دا یونٹ مخکنے یونٹ تے خستا کتاب کی یوز شوی دے دیر یونٹ چی وز یوز کی یغی توی آر پی ایم ریولوشن پر منٹ چی دا مشین سو ریولوشن پر منٹ کئی چی تای آن کئی خود تا گریویٹی یاد کا چستا پا کتاب کی دا اوس دې سټیپونو ته ګوره سټیپونه مونږ څنګه ووی مونږ وی د ټولو نه مخکې مونږ فارمیشن اپ هوموجینیټ کو یعنی هوموجینیټ پر روخ کو دا هوموجینیټ هم روخ کو پړوم به سټیپ کې د دې لپاره مونږ ګرینډینګ وکړو او ګرینډینګ چې کو څه سالوینټ ضرورت پې پکې اکثر پکې مونږ لیکوډ نایټروجن اچو هغه یو ډېر یخ ساتي دا میډیم لیکوډ نایټروجن ډېر کم ټمپریچر پورې ته یخولې شي بلکې د -196 ڈگری سینٹی گریڈ پورې یخولې شي نو دا زموږ سره په دې بایولوژي په ایکسپریمنٹ کې لیکوډ نایټروجن ډېر د کار سیز دی یا بل ایسوټانیک سولوشن یا سالوینټی ته پکې هغه واچي خو دا به ګرین کې چې ګرین کې نو بیا به سینټریفیوج مشین ته پاس کوي مونږ چې څنګه بلې ډایګرام کې وکاتو نو په سینټریفیوج مشین ته پاس کې وړو به زموږ ټارګټ سیفریشن اپ لارج پارټیکل نو دا غي د پاره به کم سپیډ ساتو 800 ګریویټی پر 10 منټ بیا با انٹرمیڈیٹ پارٹیکل الگ الگ کو داغی دا پارا 20,000 تا با سپیڈو رسو بیا با سمالر پارٹیکل 1,00,000 تا او بیا ویری سمالر پارٹیکل 1,50,000 تا نو گورا دا دیر آسان کوئسچن دے دا یو ڈائیگرام بروخ کی او دری سیزنو با کی یاد ساتی یو با یو خو نمونه یادو ساتا چی پا ویخ کی سکینی دیتا پیلیٹ ویو پاسانی تا سپر نیٹینٹ ویو ویس چی کم سپیڈ کو کنا نو تا با صرف دا یاد ساتی چی مونگا 100 گریویٹی سپیڈ لگو 800 دا 10 منٹ دا پارا ٹیم دو خبری یادی شوا دریم پدی کې څه شی جدا شو نیوکلیای او سیل نو دا د یو د پاره یاد کا د بل د پاره دا سپیډ یاد کا 20,000 د 15 منټ نو مایټوکانډریا کلوروپلاست پکې الګ الګ شو بیا د 1,60,000 منټ د پاره مایکروسوم 1,50,000 ګریویټی 3 غنټو د پاره رایبوسوم الګ شو هوپ چې دا لیکچر بستا سمج کې راغلی بل لیکچر پورې اجازه تر کا الله نگہبان السلام علیکم سټوډنټ مونگ منن وایو ٹیشو کلچر مونگ ٹیکنیک شروع کر لی اگر ٹیکنیک چھپا گئی مونگ سیل سٹڈی کو سیل ڈیفرنٹ پارٹ پہ الگ الگ کو او داغی ایگزامینیشن کو اگر پر ڈیٹیل سرا سٹڈی کو نو نن چھپا گئی مونگ کم ٹیکنیک وایو اگر ماڈرن ٹیکنیک تے چھنو مصرے ٹیشو کلچر ٹیشو کلچر بالکل پا پلان کی دسی کی گی لکا کلوننگ کلوننگ مطلب دار چې ته یو باډی پارټ یې راواخله او د هغې نه د هغه ډېر شی بچی پیدا کا دې ته څه وایي ټیشو کلچر وایي په پلان کې نو د دې ډیفینیشن به مونږ څنګه کوو A technique in vitro growth in which plant fragment is treated with artificial medium to produce whole organism. دا اغا technique تے چی پدے کی مونگا دا plant یا ویسا یا سیل یا ٹیشو رواخلو او دا میڈیم سرا کم میڈیا کی چی داغی دا پارا خورا کی داغی سرا ٹریٹ کو او داغی نا پورا یا ارگینزم جوڑ کو دا پا کم زائی کی کو دا پا لے باٹرائی کی کو زکو تا ٹک ایسے لکل لے in vitro growth کدا مونگ پا پلانٹ کی دنا نا کولے بیا خوب دا in vivo گروتو پا لیونگ باڈی کی خدا دا لیونگ باڈی نا باہر کو زکا دا دینم ان ویٹرو گروت تے وز دا دی سسٹیپو نا دی فرسٹ سٹیپ اس سرے سیلیکشن آف ایکس پلانٹ اڑم بے چی دا پلانٹ کم ایسا مونگا واخلو چی اغا اغین گروت جوڑ کو دا اغین نوے پلانٹ روخ کو نو مونگ کم پلانٹ پا سیلیکٹ کو کم چی ہل دی او پا کم کی چی ڈیویجن ریپیڈی نو مونگ تا پتا را چی ڈیویجن با ریپیڈ کم زی پا شوٹ ٹیپ او پا روٹ ٹیپ یعنی یا با پا شوٹ ڈا پاسا یا با پا روٹ ڈا پاسا دا دے ڈیویجن میکزیممی صحیح دویم نمبر
هغې ته مونږ څه وایو؟ اپیکل بډ وایو. کوم ځای چې ریپیډ ډیویژن وي هغې ته مونږ اپیکل بډ وایو. بیا به مونږ چې دا ایکس پلانټ سلیکټ کړو نو د دې به سټرلایزیشن کوو. ولې چې دا مونږ د پارک نه باغ نه راغستې نو په دې پورې پیتوجن ډیزیز کازنګ ارګینیزم کېدای شي. هغه ډیزیز کازنګ ارګینیزم به تی مونږ په دې دویم سټیپ کې په سټرلایزیشن لرې کړو. چونکې دا لیونګ باډي ده نو داسې خو کوی نه شو چې دا مونږ هیټ اپ کو. مونږ به د دې سره څه کوو؟ کیمیکل به پې اپلای کوو. او دلته چې کوم کیمیکل یوز کوو د هغې نوم څه دی؟ د هغه کیمیکل نوم دی ایتانول. مونږ ایتانول یوز کوو د سټرلایزیشن دپاره. تا ایکس پلانټ رواغستو صفا دی کو. اوس د دې دپاره د خوراک ضرورت دی نو مونږ بوله میډیا جوړه کړو. میډیا پریپریشن تړ سټیپ دی. میډیا پریپریشن بیا مخکې نه مونږ ته معلوم وي چې دا ګواوا پلانټ دی او دې دپاره دا د نیوټریشن یوز کیږي. خو که مونږ ته په لیټریچر کې د مخکې نه پته نه وي نو مونږ بوله نوې میډیا اسټیبلش کړو په کم میتھڈ په ٹرائل اینڈ ایرر. ٹرائی به کوو چې کم یو انګریډینټ پہ سم راتله به پکې انکلوډ کوو او چې کم بے فائدی هغه به تی لري کوو. نو دې له چې کم کم وټامن منرلز او د خوراک ضرورت راځي هغه په هغه میډیا کې مونږ شامل کوو. چې میډیم جوړ کړه نو نیکسٹ سٹیپ په پسې کوو اناکولیشن. اناکولیشن دې ته وایي چې ته به دا ایکس پلانټ کم چې دې صفا کړی دی دا به ټرانسفر کړي میډیا ته. نو چې میډیا ته ټرانسفر کړي نو ده ته خو د خوراک ضرورت او دا خو سیلونه دي. نو هلته به دې څه شروع کړي؟ ګروت په شروع کړي. دا په کوم ځای کې دا میډیا پرته انکوبیټر یو مشین به اوس مونږ وایو دا په هغه انکوبیټر کې دننه ښه په قلاره ناسي او ستی جوړیږي نور پلانټې جوړیږي. نو دا چې تا دې ته ټرانسفر کړو نو لومبی به څه جوړ شي؟ کیلس په جوړ شي. کیلس مونږ وایو انډیفرینشیټیډ سیل ماس ته. انډیفرینشیټیډ ماس دې ته وایي چې پوزه غوږ سترګې څه پته یې نه لګي چې څه شی ته جوړ شو. خو داسې یو بال به تی روغ شي. زر زر ډیویژن به وکړي یو بال به روغ شي. دا پته به یې نه لګي چې روټ پکې کم یو دی او شوټ پکې کم یو دی. د هغې پته به اوس مونږ وروستو جوړو. هغه اړومبی به تی څه جوړ کړو؟ شوټ فارمیشن. دې کې به مونږ شوټ جوړو. شوټ ایریل پارټ لکه سانګې او بره ایسې سټیم دا به روغو. دا به څنګه روغو؟ په دا به مونږ هغه میډیا ته ټرانسفر کړو کوم ځای چې د سایټوکاینین ریشو سیوا ده او د اکزین کمه ده. سایټوکاینین او اکزین هارمون دي د پلانټ چې د پلانټ ګروت کوي. سایټوکاینین شوټ ګروت کوي او اکزین روټ ګروت کوي. نو چې که های کنسنټریشن دی پکې د سایټوکاینین او لو اکزین واچو نو دا به څه روغ کړي؟ شوټ به روغ کړي. بیا به داسې میډیا ته ټرانسفر کړو چې روټ پکې جوړ کړو. نو روټ په کوم ځای روغیږي؟ کوم ځای چې هاي اکزین دي او لو سایټوکاینین دي. نو هلته به روټ روغ شي. چې روټ هم جوړ شو شوټ هم جوړ شو خو پلانټ روغ شو. اوس دا پلانټ په دې نرم میډیا کې دی. اوبه شانتي دي. بروت دی. شوروا شانتي ده. یا ایګر د دار ایګر په نوم هم راځي دا میډیا. نو د هغې نه به اوس ټرانسفر کوو خاورې ته. ځکه چې بوټي کوم ځای ولاړي؟ په خاورو کې ولاړي یا په ګملو کې ولاړي. نو هغه ګملو ته چې ټرانسفر کوو دې ته مونږ هارډنینګ وایو. خو دا هارډنینګ به ایک دم نه کوو. دا چې مونږ ټرانسفر کړو نو لومبی به پکې اوبه ډیری او موایسچر به ډیری. بیا به ورو ورو دا موایسټ کمو کمو که دا ایک دم تا نورته ویوړه دا به وچه شي. ولې؟ دې لا ویک سی کیوټیکل د پاسه نه ډیولپ کړي نو د دې نه ایواپوریشن کیږي. زر به ویل شي. نو ان آرډر ټو اوایډ دیس ایواپوریشن وی ویل هارډ دیس پلانټ ګریجولی اینڈ سلولی. په آرام آرام سره به د دې هارډنینګ وکړو. بیا به څه کوو؟ اوس دا مونږ پوره کړو ټرانسفر هم کو. خو دا طریقه چې مونږ څومره وکړه کنه د دې دپاره اپریټس پکار دی او دا هغه اپریټس نمونه دي. ټیشو کلچر اپریټس دي. د ټول نه مخکې پکې سیل کلچر هوډ دی. بل نوم یې لیمینار فلو هوډ یا بایو سیفټی کیبینټ دی. دا داسې یو ټیبل غوندې دی. غټه شیشه پکې لګېدلې ده او ستا د لاسو دپاره پکې زیرې ته پکې دننه ریئکشن یو کار کوي. ته انهیل کوي نه ستا د بچو دپاره دی. په اسپتالونو کې به هم چېرته لیدلې دا بالکل مخې ته داسې شیشه یي ټیبل دی ستا دپاره. خو بایو سیفټی ټیبل دی چې تا د کیمیکلو د ټچ مچ نه ساتي. دا سیل کلچر هوډو ته وایي. دویم انکوبیټر دی. انکوبیټر اوس تاسو ته ما ویلو چې دې کې کنټرول انوایرمنټ وي. کاربن ډای اکسایډ اکسیجن هر شی پکې کنټرول وي. دا بالکل مثال یې داسې واخله لکه ماشومانو اسپتال کې چې نرسري هلته پکې نومولود ماشوم بې وخته چې پیدا شي په کومه شیشه کې بندي هغه شیشه انکوبیټر دی. دا د بوټي دپاره انکوبیټر دی. داسې واټر بات په استعمالو. واټر بات په ولې استعمالو؟ که اوبه پکې ګرمو. سنټریفیوج مشین که سپریټ کوو ډفرنټ پارټ. ریفریجریټر به یوز کوو که مونږ ته 2-7 ډیګري سینټیګریډ پورې د څه شي د ایښودو ضرورت وي. فریزر به یوز کوو چې -20 ډیګري سینټیګریډ پورې مونږ له ټمپریچر راکوي. لیکویډ نایټروجن فریزر یې که ډېر کم ټمپریچر پکاري -196 پورې نو دا مونږ له لیکویډ نایټروجن راکوي. دا دې ته کرایو سټوریج وي. ډېر کم یخول کوي.
انورټډ مایکروسکوپ په یوز کو عام مایکروسکوپ چې داغه آی پیس بري او لاندې ته ابجیکټ سټډی کوي ابجیکټیو لینز دا چې نو دا اکثر موږ سیل پی کاونټ کوو کنه نو د دې دا لکه آی پیس ته او د دې دا ابجیکټیو لینز چې سی بره بیکر ته تلی نو ابجیکټیو لینز بري او آی پیس لاندې نو ځکه دې ته سوې انورټډ مایکروسکوپ سټرلایزر به یوز کو یا اټوکلیو مشین به یوز کو چې پای کې سټرلایزیشن کوه شو ډیفرنٹ پارټس سټرلایز کو یا خپل دا کم پر اپریټس چې یوز کو دا انوکولیشن پی کو یا نور کیمیکل ریئکشن پکې کراوو سیل کاونټر دی سیل کاونټر هغه مشین دی چې سیلونه تاله کاونټ کوي چې څو سیلونه روغ شو او څو روغ نه شو اوس دا موږ ولې کوو د دې څه ضرورت دی چې موږ پلانټ خو اسیم کیږي اسی کیږي خو هغه کې مسله څه ده مسله دا ده چې یو خدا په ډیر کم ټیم کې ته ډیر لارج نمبر کین بی پروډیوس ان ا ویری شارټ ټایم نن کیناستې ډیر شي سیلونه دی راوسته میډیم کې دی انوکولیټ کړو ډیر شي پلانټ تی روغ شو دویم ارګینیزم ود ویلیویبل کیریکٹر ستا یو امرود یا یو بوټی ام ډیر زیات خوښ شوی دی ته وایي چې زر دی ایگزیکټ کاپی جوړم نو په دې ټیشو کلچر په طریقه تر هغې ایگزیکټ کاپی روغی نو دا چې څومره پیدا کړ کسه میوټیشن د ریز میز د وجې ونه شو نو دا ایگزیکټ کاپی ځکه دی کې میاسیز ونه شو دا تا ډایریکټ سومیټک سیل گرو کو او بل پلانټ تی روخ کو دا هغې ایگزیکټ کاپی ده ریزسٹنس ٹو انفیکشن تا پلان ڈیولپ کړ چې هغه ریزسٹ بیمارو ته داسې سلیکشن دی چې الګ دی پلان کې بیماری نه کیږي دا خوال امرود دی زمونږ دری گاونډیانو کرا او د دې بچی ډیر شی پیدا کوم نو په کوم طریقه به پیدا کی په دې ټیشو کلچر به پیدا کی نن موږ ټیشو کلچر وی ټیشو کلچر کې موږ سمپل دا غي ډیفینیشن کو چې موږ به د پلانټ یو پارت واخلو او هغه به گرو کو هول پلانټ هول ارګانیزم ته دا غي د پر سټیپونه سو د مخ کې موږ سلیکشن کو ایکس پلانټ سلیکشن بیا هم دا غي سټرلایزیشن کو بیا ول میډیا روغ کړه بیا هم دا غي انوکولیشن کو هغه میډیا ته بیا ول شوټ جوړ کړو روټ جوړ کړو بیا کیلس روغ شو هغې نه بیا شوټ جوړ شو بیا روټ جوړ شو څنګه جوړ شو د هارمونو گیم دی ټول او بیا هم د هغې هارډنینګ وکړو ولې دا جوړو چې موږ له ډیزایریبل کوالټي چې کومه زموږ په کار ده او ډیره کوانټیټي هغه موږ ته په کم ټایم کې میلو شي دیکھی چې کم کم اپریټس جوړیږي خاص کور استعمالیږي خاص طور سیل کلچر هوډو او انکوبیټر انورټډ مایکروسکوپ دا به یاد کې ایم سی کیوز کې راځي چې دا اپریټس دی کې یوز کیږي هوپ دا بس تاسو سمجھ کی راغلی بل لیکچر پوری اجازت راکا اللہ حافظ السلام علیکم نن بمونگا وایو کروماتوگرافی څنګه چې موږ ټیکنیک شروع کړې دي چې سایټالوجي کې موږ ډیفرنٹ ټیکنیک یوز کوو چې موږ په سیل سټڈی کو یا د سیل ډیفرنٹ کمپوننت سټڈی کو اوم په دغه رنگې موږ سره استعمالو کروماتوګرافي کروماتوګرافي د کلر په بنیاد کرومامین کلر د کلر په بنیاد باندې موږ د مکسچر ډیفرنٹ پارت الګ الګ کوو څنګه الګ الګ کوو د دې ډیفینیشن څنګه ری ټیکنیک یوز ټو سپریټ ویریس کمپوننت اف ا مکسچر بیټوین ټو فیزز دې کې دوه فیزونه پاغې کې مونږه مکسچر الګ الګ کوو هغه فیزونه به تاسو وسو پیژنې چې فیزز څه ته وایي ڈپینڈ آن دا سالوبلٹی ان مالیکولر ماس دس سپریشن ڈپینڈ آن سالوبلٹی ان مالیکولر ماس دا دو خبریں بکے امپورٹنٹ ڈی اس پہ مخی تراشی چی سنگ سالوبلٹی او مالیکولر ماس باندھی دا سپریشن ڈپینڈ کئی پاگی پورا انحصار لری دو فیزونه چې ما وی یو سټیشنری دی بل موبایل دی سټیشنری هغه فیز دی چې کله موږ دا پروسیجر کوو هغه مومنټ نه کوي هغه په زی سټاپی نو موږ وی دا سټیشنری فیز دی لکه په دې کې به موږ وس وایو پیپر دی واټر پکې په زی ولاړ دی یا دلته کالم کې پکې چاک پروت دی دا په خپل ځای دی هغه نه مومنټ نه کوي نو موږ وی دا سټیشنری دی لکه سیلیکا او سیلولوز اگزامپل لے موبایل فیز کې دا هغه فیز دی چې دا مومنټ کوي ډیورینګ دا پروسیجر لکه مثلا دلته یو سوټیبل سالوینټ ته هغه بر دی کی مومنټ کوي یا دلته سالوینټ ته هغه لاندې مومنټ کوي نو موږ وایو دا څه دی دا موبایل فیز دی راځي د دې ټایپ سویو نو دا به نور کلیئر شي ټایپ سي دوه دی یو پیپر کروماتوګرافي دا بل کالم کروماتوګرافي دا پیپر او کالم کې څه فرق ته پیپر کروماتوګرافي هغه ته وایي چې موږ پکې پیپر یوز کوو نو ځکه ته پیپر وایي دې کې بس سمپل موږ داسي یو پیپر واخلو
او کم مکسچر چې موږ سټڈی کوو لیټ سے دا انک ته دی مارکر کې ز ګورم چې دی کې نور کمپوننٹ هم دی دا ز الگ الگ کوم نو دا انک په ز د سیمپل پتاور دلتا یو خاص الګوم په دې کاغذ په اخیری سره باندې بیا به سو کما سوټیبل سالوینټ سوټیبل سالوینټ نه مطلب دا رې چې ما ته پته چې دا مکسچر پکې ڈیزولو کیږي نو زب دا پیپر دی کې ډیپ کم چې ډیپ کم نو دا کمی دلته چې سالوینټ هغه په پیپر کې د کیپلی ریاکشن د وجې بر راځي نو د ځان سره به دا سالوبلایز کی او مخې ته به وړي نو چې مخې ته وړي نو سب لري اوسي او سب نږدې نږدې پریدي دا ولې ډیفرنٹ ځایونو ته وړو ځکه مونږ ویلو چې دا ډیپینډ کوي په سالوبلیټی او مالیکولر ماس چې دا چا مالیکولر ماس ډیر دی هغه په قلاره قلاره ځي او چې چا مالیکولر ماس کم دی هغه به ډیر لري پورې لاړ شي یعنی داسې به شي دې ته وګوره دا پیپر چې مونږ بیا کله وچ کو کنه دې کې به دا موبایل فیس چې دی هغې به دا مکسچر څه دلته راوړلی څه دلته ګوره ډیفرنټ کلر به الگ الگ کړي بیا ته د یو وی لاندې سټڈی کوه نو دا تا اوس جدا جدا کړو دا ډیفرنټ دی کې زما سره سټیشنری فیس څه وو سټیشنری فیس پکې دا پیپر دی د دې په مینس کې سوری دی او پای کې اوبه دي هغه سټیشنری فیس دی او موبایل فیس چې دی هغه د سالوینټ چې رن کیږي بر ځي مومنټ کوي ډیورینګ پروسیجر نو موږ دې ته موبایل فیس وي د دې طریقې په ځای نن سبا ٹی ایل سی یوز کیږي ٹی ایل سی مین تین لیئر کروماتوګرافي دواړه بالکل یو شان دي پرنسپل یې لږ ډېر یو شان دي ډیفرنس یې کم ځای دی دې کې پیپر یوز شوی دی او په ٹی ایل سی کې د پیپر بجای څه شی یوز کیږي په ٹی ایل سی کې د پیپر بجای ستا سره تا د ګلاس راډ اغستې او په هغې د پاسه دې سیلیکا لګولي هغه ستا سره د سټیشنری فیس کار کوي نو پیپر پکې نه خو سیلیکا په ګلاس راډ د پاسه لګېدلی او هغه ته یوز کوي ایز اے سټیشنری فیز دا فرق دی بکې بیا دویم نمبر طریقه چې دا هغه کالم کروماتوګرافي ده کالم کروماتوګرافي کې مونږ یو کالم یوز کوو د شیشې یو کالمی او هغه کالم کې دننه مونږ څه واچو سټیشنری فیز لکه چاک شو یا سیلیکا شو سیلولو شو هغه کې دلته پټ کو د پاسه په سیمپل کې ږدو او بیا په سرن کو موبایل فیز هلته موبایل فیز لاندې خو دی او د لاندې نه رن کو دلته موبایل فیز د پاسه دی باندې واچو نو دا موبایل فیز د سیمپل یا د مکسچر چې دی دا ډیزولو کوي او د ځان سره لاندې وړي نو کم چې درونی هغه به یو شان سپیډ سره بوزي او کم چې بدل وزن والی هغه به په بدل لیئر کې یعنی داسې لیئر به جوړی شي ډیفرنټ نو کم لیئر چې مخکې دلته لاندې راورسي مونږ به څه وکړو لاندې دلته یو ټوټۍ لګېدلې ده یو ناب دی هغه به کولو کو او په بیکر کې به دا لاندې نه مکسچر جمع کړو نو دا کلر چې ته بهر وځي که نه دا به بیا بند کړو چې دا بیا بند کړو نو بل کلر به ورو ورو دې ځای ته راورسي چې څه وخت راورسي بل پاک بیکر کې به تی هغه هم الگ کړو ټول مکسچر به رسي په مختلف بیکرو کې الگ الگ کړو دې کې ستا سره سټیشنری فیس دا یو سیلیکا یا سیلولوز یا چاک او موبایل فیس پتا د بری نه واچو نو په دې کې موبایل فیس د بری نه ښکته روان دی جب کې هغې کې د لاندې نه بره روانو دا یوه طریقه چې دا مور افیکټ یو ده خو دا ایکسپینسیو ده او ټیکنیکل سړی ولا په کار دی چې اپریټی کې دا یو پیپر والا سمپل ارزانه ده خو اکوریسی دومره ډیره نشته د دې دواړو اډوانټیج سره کروماتوګرافي د څه دپاره کوو په دې مونږ مکسچر سپریټ کوو او آیډینټیفیکیشن آف ډرګ یا کیمیکل کوو ایون ستا په یورین کې ستا په بلډ کې چې کله یو ډرګ یو غم ته آیډینټیفای کوي لکه سر ډوپ ټیسټ میسټ کوي نو په هغې باندې هم ته سپریټ کولی شي چې د ده په یورین کې دا دا ډرګ یا میټابولایټ را روان دی نو دا طریقه چې د کروماتوګرافي دا مونږ د څه دپاره یوز کوو مونږ وایو چې سپریشن په مکسچر پې کوو دوه فیزونه په کې موبایل فیس چې هغه رن کیږي او بل سټیشنری فیس چې هغه په ځای دوه طریقې مونږ وایو پیپر کروماتوګرافي کالم پیپر کروماتوګرافي په ځای نوډې څه شی یوز کیږي ٹی ایل سی تین لیئر کروماتوګرافي جبکې د کالم کروماتوګرافي مخکې دا ووایو بیا به دا ووایو پیپر کې مونږ څه ووایو مونږ وایو دا پیپر دی سټیشنری فیس دی او دا مونږ مکسچر پې ولګو سیمپل دم ډیپ کړه په موبایل فیس کې موبایل فیس رن شو او دا ډیفرنټ ځایونو ته سپریټ کړه بیا د یو وی لایټ لاندې سټڈی کوه ګورو ته نو تا به الگ الگ کړي دا دغه شان کالم د کالم کې مونږ کالم واغستو هغې کې پکې سټیشنری فیس کې خودو سیمپل هم پې د پاسه کې خودو او بیا موبایل فیس رن کو نو دا د موبایل فیس د وجې جدا شو او مختلف بیکرو کې مونږ هغه مختلف کلرې رایوز کړي او مکسچر هم جدا جدا کړه بیا مونږ وو ایڈوانټیج اپ کروماتوګرافي دارې چې مونږ په مکسچر سپریټ کوو او ډرګ او کیمیکل آئیډینټیفیکیشن وکړو هوپ چې دا لیکچر به سمجھ کې راغلی بل لیکچر پورې اجازه راکړئ الله حافظ
السلام علیکم نن ما مونږ په ټیکنیک کې وایو الکتروفوریسس بل نوم یې جیل الکتروفوریسس یا و ته جیل الکتروفوریسس ځکه وای چې دې کې جیل یوز کیږي او الکترو ته ځکه وای فوریسس سپریشن ته وای مونږ په دې سپریشن کو انډر دا الکتریک فیلډ نو د دې وجه دا الکتروفوریسس دی ډیفینیشن به څنګه ټیکنیک یوز ټو سپریټ آئنز اف ډیفرنٹ چارجز انډر الکتریک فیلډ د الکتریک فیلډ لاندې د بجلی چې آن کو دا غي د لاندې مونږ ډیفرنٹ چارج پارټیکل الګ الګ کو څنګه دا یو مشین دی الکتروفوریسس ډیوایس ته دې کې دوه ټرمینلز یو پازیټیو یو نیگیټیو د پازیټیو ټرمینل نوم اینوډ دی د نیگیټیو ټرمینل نوم کیتوډ دی څنګه چې موږ پاور سپلای آن کو نو دې کې به یو میگنیټک فیلډ جوړ شي دلته موږ خپل سیمپل خو دی هغه به چارج پارټیکل په دې موږ خاص طور ډی این اے آر این اے او پروټین پی سټڈی کو نو ڈی این اے آر این اے موږ ته پته رسی دا نیگیټیو چارج پارټیکل نو نیگیټیو به ټول پازیټیو ته ځي اینوډ طرف ته او پازیټیو کم چی لکه څه پروټین پازیټیو اومي نو هغه به کم طرف ته ځي نیگیټیو یا کیتوډ طرف ته نو دا به زموږ سره سپریټ شي د دې سپریشن نه علاوه په دې د ڈی این اے سره یو بلوم ډیر اهم کار کیږي ڈی این اے مونگا وایو ڈی این اے فنگر پرنٹنگ یا ڈی این اے ٹیسٹ کو اگر پاسل کی پدی کی گی مونگ سکو دا ڈی این اے وڑی وڑی ٹکڑی جوڑی کو او پدی جلد پاسے کی دو او بیا دا رن کو نو داغی نا یو خاص پیٹرن جوڑ شی دا ہر چا ڈی این اے دا بل نہ بدلی نو مثلا دا مونگ لے یو پکچر را گئے دا پکچر کتا دا یو کس را کمپیر کی نو تا تا پتا لگی دے شی چی دا دا ڈی این اے دے او کنا دا دی امپورٹنس دے دا دی امپورٹنس دا دے که یو سڑی سا کرائم کڑی او پا گا کرائم سین تے سا نخا پاتی شوی لکا یو ویختی دا سر نگر زید لی یا سا نور سا کارونا غلام لائی کڑی سا دو نمبری کڑی سا ریپ کیسی کڑی نو مونگ بدا غزینا دا غا سیمپل واخلو اب رن کو یو پکچر بنا ڈی این اے راشی بیا چی پچا سوک سسپیکٹڈ دی شک دے بے دا اغوی نم ڈی این اے واخلا او دا غی پکچر ام جوڑ کا نو چی دا چاس را دی میچ کو تا تا پتاو لگی دا چی دا دی کس ڈی این اے پا دی کرائم سین مونگا پیدا کڑے ہو زکا دا ہر چا ڈی این اے بدل بدلی سم رڈیر انسانا اندی دا ہر چا فنگر پرنٹ بدل لے دا غی وجم دادا نو امپورٹنس یې زموږ سره شو دا موږ یوز کوو د ڈی این اے فنگر پرنٹنگ لپاره او ڈی این اے فنگر پرنٹنگ موږ پیژندو چې څه ته وایي پیٹرنٹی ټیسټنګ یا په پیٹرنٹی ټیسټنګ کو پیٹرنٹی ټیسټنګ دی ته وایي چې اوس د چا د والدینو پته نشته یا په هسپتال کې ډېر ماشومان دي غستانه ګډوډ شو نو ته ولدا ټیسټ وکړه کو دا ټیسټ د چا سره میچ شو هغه د هغې والدین دي نو پیٹرنٹی ټیسټ پیم کو چې موږ تر مور پلار پته پی ولګي چې دا ماشوم د چا دی اوس دا چار جاین چې مومنټ کوي پازیټیو کې توټ طرف ته نیگیټیو اے نوټ طرف ته نو دا پس ډیپینډ کوي په فیکٹرز اسے دی نو هغه فیکٹرز چې دی هغه کې یو اماؤنٹ اپ چارج دی چې څومره ډیر چارج پیو دا به دومره مخې ته لاړ شي نو ډایریکټ پروپورشنلټی ده سایز اپ مالیکول سره انورس پروپورشنلټی ده څومره دروندو مالیکول غټو هغه به سلو سلوزی ورستو به پاتې کیږي په نقشه کې او کم چې وړ مالیکول هغه به مخې ته لاړ شي سترینث اف الکتریک فیلډ چې بجلی دی ته څومره پاور سپلای کړی ده ډېر پاور سپلای ده 11000 لینډ دی نو ډېر زر به دا سپریټ کیږي او کنه سلو دی 220 وولټ یا کم وولټیج دی نو دا به ڈیپینڈ کئی پر اسٹرینتھ آف الیکٹرک فیلڈ او پی ایچ آف دا میڈیم دا ہر مالیکیول دا پارا سوٹیبل پی ایچ ہی کموں گا تو سوٹیبل پی ایچ پرووائڈ کو دا سپریشن با ڈیر پاس آنا ہوشی لوکیشن تے ٹرافک و الیکٹروفوریسس ستو یا جیل الیکٹروفوریسس دا ہاگا ٹیکنیکس تی چی بدی مونگ چارج پارٹیکل الگ الگ کو لکا ڈی این اے آر این اے او پروٹین پر سیل کی جیسے ڈیر شے چارج پارٹیکل ہی بیا مونږ ووی چې کم فیکٹر دی چې ڈیپینڈ کوي پیشي دا پازیټیو ته ځي کو نیگیټیو ته نو هغه فیکٹر اماؤنٹ اف چارج دی سایز اف مالیکول لے سٹرینتھ اف الیکٹرک فیلڈ لے پی ایچ اف دا میڈیم دا امپورٹنس سره یو خو مونږ ووی چې ڈی این اے آر این اے او پروټین پی سپریټ کو دویم نمبر اٹ از یوزڈ فار فنگر پرنٹنگ دا فنگر پرنٹنگ دا پارا یوز کیږي خاص طور پیٹرنٹی ٹیسٹنگ پہ کو یا کریمینل فائنڈ آؤٹ کو پدی ٹیسٹ سره جیل الیکٹروفوریسس را ہوپ چې دا لیکچر بس تاسو سمجھ کے راغلی نیکسٹ لیکچر پوری اجازت را کا اللہ حافظ السلام علیکم نن بمونگا پر ٹیکنیک یوز ان سیل بایولوجی کی سوایو اسپیکٹرو فوٹومیٹری دا نیکسٹ ٹیکنیک دے اسپیکٹرو فوٹومیٹری دا دی مطلب سرے مخ کے ڈیفینیشن پہ جنا چې اسپیکٹرو فوٹومیٹری یوز ٹو میئر د چینج ان پرسن ٹرانسمیشن آف لائٹ چې څومره لائٹ ته د یو سولوشن نه پاس کوي
نو ته د لایټ په اندازه ګوري چې څومره ډیر لایټ ابزارب شو او څومره ترانسمیټ شو نو دې ته مونږ سپیکټروفوټومیټری وایو دا کار چې مونږ په کوم مشین کې کوو د هغې مشین نوم دی سپیکټروفوټومیټر دا ډیوایس چې کوم دی او دا ډیوایس په کوم پرنسپل کار کوي دا په بیئر لا کار کوي فزیکس کې بتا بیئرز لا ویلی د بیئرز لا ڈیفینیشن دا دے چی دا کنسنٹریشن آف اے سولوشن از ڈائریکٹلی پروپورشنل ٹو ابزاربشن آف لائٹ چی سمرا کنسنٹریشن دے یو سولوشن نہ تا پاس کائے نو دا با دمرا کم پاس کی گی چی سمرا ڈیرو دا کنسنٹریٹڈ سولوشن نہ دمرا بتی کم پاس کی گی ٹرانسمیشن بائی کم کی گی او کنا کنسنٹریشن کم ہو نو ابزاربشن بہ کم کی نو لائٹ پر ڈے ٹرانسمٹ کی گی او دقہ لائٹ مونگ ڈیٹیکٹ کو او دا مشینی مونگ تخی چھ 100% لائٹ ابزارب شو 100% ٹرانسمٹ شو داغی پا مدد سربیا مونگا پا سیزنو کی امپیوریٹیز گورو او نور تی سس گورو نور پا دے کی مونگا لکا بیکٹیریا سیل گروت گورو دا پرنسپلی وایو دا ڈائیگرام نہ چھ مونگ تا نور آسان شی د دې پرنسپل څنګه دی لکه لیټ سے دا لائٹ سورس ته کمزې نه چې لائٹ جنریټ کیږي دې ته مخې ته مونږ یو لینز کیدو هغه لینز دا لائٹ کنورچ کی ستې کنورچ کی دې پوائنٹ ته دې پوائنٹ باندې ته مونږ پریزم کیدو پریزم دا ویزیبل لائٹ و مختلف کلر ہوتا ٹرانسفر کئی وائلٹ انڈیگو بلو گرین یلو اورینج ریڈ د 7 کلر ته چینج کئ و زمونږ چې کما ویولین پکاری کم لائٹ چې زمونږ پکاری کم کلر صرف په مونږ هغه سلیکټ کوو دا غي د پر سلیکټر دی دې مخې ته دې سلیکټر چې باقاعده ته ولي کې چې مال 700 نینومیٹر لائٹ پکار دے نو راؤنڈ اباؤٹ 700 کے سر لائٹ ریڈ لائٹ تھا دے بتا لا صرف ریڈ لائٹ الاؤ کی ریڈ لائٹ چمخ کی راشی یعنی چکم استا ڈیزائر ویو لین تا غ لائٹ بمخ تا راشی نو تب و تمخ تا صحیح خو دے کیویٹ کیویٹ آغا ڈیوائس تے پکم کسی تا خپل سلوشن ہی خے دے تا چکم سلوشن جو کر لے یا سیمپل لے یا ڈرگ جوڑی گی تا تی سیمپل رواغستو چکائی چی سمر امپیوریٹیز دی بکی نو وہ تا دل تا پلیس کی دارانا چی تی پاس شی نو سب دے ازانس رے ابزارب کی دے کیویٹ کی چی دنن کم سالیوٹ تی آغا باتی سلائٹ ابزارب کی او سب ٹرانسپر کی مخی تا دل تا بوتا ڈیٹیکٹر لگی دلی ابای ڈیٹیکٹ کی چی سمر رالا لائٹ او دا بتا تا پا سب آن دیو خی پا ڈسپلی بای دیتا شو کی چی علک استاد دے سلوشن دوم را کنسنٹریشن دے دا کم ویلیو چی تالا رای کی دا آخوا بیا پا ایکویشنو کی پوٹکای او خپل پرسنٹ پا تیرا اوباسی چی سمر پرسنٹ دا پیور دے سمر ایم پیور دے دا خور دی سمپل اپلیکیشن شو د نن ما تا ته وی چې دا په کم میکانیزم کار کوي اوسې اپلیکیشن سره اپلیکیشن دی ته وی چې دا رس کار د سر رنز دارو د سپیکټرومیټر تاله سکی کار کوي نو سپیکټرو فوټو میټر زموږ سره یوز کیږي د کنسنټریشن اپ سولوشن معلومولو د پاره لکه فار ایگزامپل امینو اسید ڈی این اے آر این اے پی معلومو په دې سولوشن کې می خو دې دے او موږ معلومو چې څومره کنسنټریشن دی په دې موږ د بکټیریا گروتھ هم میئر کوو بکټیریا موږ ته پته ده ای کولائی بیکٹیریا مونگ دی کی کیدو نو 20 منٹ بعد با ڈبل کی گی نو تا پا 1 منٹ وس ریڈنگ والا پا 0 بیا 20 منٹ بعد والا بیا 40 منٹ بعد والا دسی کنا 20-20 منٹ انٹرول باندی ریڈنگ آخلا نو تا تا پتا لگی چی دا ویلیو ڈبلی گی دا ہر منٹ سر دی مطلب دا دے چی دا بیکٹیریا پا 20 منٹ کی ڈیوائیڈ کی گی تو فائنڈ دا امپیوریٹیز یو ڈرگ دے سبسٹانس دے سولوشن دے سیرپ دے تا ته وی چې په دې کې دومره پیراسیټامول لی نو ته چې هغې نه به سولوشن رواخلی هغه سولوشن بدل ته پلیس کی تا ته به پته ولګي چې دې کې امپیوریټی شته که نه واقعی دا ټول پیراسیټامول لی نو په دې طریقه به سټڈی کې سولوشن نو دا مونږ نن سو سپیکټرو فوټومیټر هغه ټیکنیکس دی چې پای کې مونږ د سپیکټرو فوټومیټر په ذریعہ باندې څه معلومو پرسنٹ ٹرانسمیشن آپ لائٹ معلوم ہو چی سمرا لائٹ ٹرانسفر شو ٹرانسمٹ شو داغین امنگ تر کنسنٹریشن پتہ لگی یعنی دا ٹیکنیک مینلی دا کنسنٹریشن آف سولوشن معلوم ہو دا پارا دے دے جی پا کم پرنسپل کار کی اگر بیئر لا دا او بیئر لا تا تا سوی چی کنسنٹریشن آف سولوشن از ڈائریکٹلی پروپورشنل ٹو دا ابزاربشن آف سولوشن سمرا کنسنٹریٹر ڈومر ڈیر ابزاربشن بکی گی پرنسپلی تا تما ہوئی چی لائٹ سورس نہ لائٹ جنریٹ کا اگر مخ ته پاس کا د لینز نہ بیا پریزم نہ پاس کا کلر ته برا شی خپل ڈیزائر ویو لینتھ سلیکٹ کا د سولوشن نہ پاس کا پر ڈسپلے بر ریزلٹ در کی
یوز کوي د څه د پاره یوز کوي د دې د پاره چې سولوشن کنسنټریشن معلوم کو په سولوشن کې امپیورټیز معلوم کو او د بکټیریا گروتھ په معلوم کو دا وړکی غوندې ټاپک او هوپ چې تاسو سمج کې براغلی د بل لیکچر پورې اجازه تر کوي الله حافظ. السلام علیکم مونږه ټیکنیک شروع کړی دی او پای کې سیکنډ لائن لاسټ ټیکنیک چې دی هغه سره مایکرو ڈائسیکشن نن مونږ مایکرو ڈائسیکشن وایو. واٹ از مایکرو ڈائسیکشن؟ اٹ از اے ٹیکنیک ان وچ مایکروسکوپ از یوزڈ فار دا پروسیس آف ڈائسیکشن. دا هغه ٹیکنیک ته چې پدې مونږ مایکرو ارګینیزم یعنی بیکٹیریا وغیرہ کٹ کو. ڈائسیکشن مین ٹو کٹ. نو بیکٹیریا پہ کٹ کو یا سیل لے دا کے ڈفرینٹ پارٹس تھی اگر پہ کٹ کو خو ود دا ہیلپ آف مایکروسکوپ. زکہ مایکروسکوپک آبجیکٹ خو مونږ لیدے نشو نو اگر مونږ سنگ کٹ کو کہ بیکٹیریا راشی او تا سوتا وی چې مال اپریشن وکا نو بیکٹیریا لب سنگ اپریشن کا یا خو تی وی نینا نو مخ کے با مایکروسکوپ لاندی او بیا بای کٹنگ کئی. د مایکروسکوپ لاندې چې دا کټ کو د دې درې قسمونه دي د دې طریقې د دې میتھډ د مایکرو ڈائسیکشن. یو ته وایو کروموسومل مایکرو ڈائسیکشن, دویم ته وایو لیزر مایکرو ڈائسیکشن, او تړ ته وایو لیزر کیپچر مایکرو ڈائسیکشن. کروموسومل مایکرو ڈائسیکشن څه ته وایي؟ په دې کې مونږ کروموسوم کټ کو خو ود د هیلپ آف فاین ګلاس نیډل. د دې دپاره خپله فاین ګلاس نیډل لغه مایکروسکوپیک ته او په هغه فاین ګلاس نیډل مونږ د مایکروسکوپ لاندې کٹ کو سپارٹ تے کٹ کو. نو ود دا ہیلپ آف دس ٹیکنیک ا پورشن آف کروموسوم از کٹ بائی یوزنگ ا فائن گلاس نیڈل انڈر مائکروسکوپ. فائن گلاس نیڈل یوز کو او مائکروسکوپ لاندے مونگ س کٹ کو دا کروموسوم. تاسو برا کروموسوم کمپوزیشن معلوم ہی چدی کہ ڈی این اے دے ہسٹون دے نیوکلک ایسڈ ڈی ایون یو یو بیس سائنٹسٹ الگ کئی نو دا سنگ الگ کئی داغی دا پارا دا میتھڈ یوز کی چی فائن گلاس. نور میتھڈ ہم چتے لکہ دا انزائم پتروم دا کار کٹنگ کئی خو فائن گلاس نیڈل ہم یوز کئی داغی دا کٹنگ دا پارا. دویم نمبر طریقہ چې دا لیزر مایکرو ڈائسیکشن دے یعنی مایکرو ڈائسیکشن خودے ہوئے دا ہیلپ آف لیزر. دیکھے مونگ فائن گلاس نیڈل دا کٹنگ دا پارا یوز کولا دلتم دا مایکروسکوپ لاندی کو خو سب کی یوز کو لیزر دا کٹنگ دا پارا. تاسو باوری دلی پا لیزر خلق ډیر کارو نا کئی سرجری آنی پیم کئی کنا نو پا لیزر مونگ کٹنگ ہم کو او دا کٹنگ دا مایکروسکوپ لاندی کو اندی تا لیزر مایکرو ڈائسیکشن ہوئی کئی یو ٹکے پا کی سیوا کو لکا لیزر کیپچری کو کیپچر اسی تصویر آغستو تا ہوئی کنا نو پا دیکی با مونگا مایکرو ڈائسیکشن کو یعنی دا مایکروسکوپ لاندی با کٹنگ کو ام دا لیزر پا ہیلپ پا کو خو دا دی نبا بدل پا سکی بدل با پا دی کی چی بیا دا کم کٹنگ مونگا کو لکا مایٹوکانڈری ام کٹ کڑا نو دا با مونگ پا یو فیلم دا پاسا ایڈھیر کو پاگی دا پاسا با چپکاو کو دا فرتر سٹڈی دا پارا نو مونگا وایو چی ایٹ انوالو دا یوز اپ لیزر انڈر مایکروسکوپ ٹو کٹ سیل آر پارٹ آف اے سیل اینڈ دا خبر پکی اہم دا اینڈ ٹو ایڈھیئر with photographic film or capture for further study. دا راروانی سٹڈی دا پارا لکه ستا خپل لیب کې وګوره نو څه پکې تا ته پکې سلایډونه میلاویږي د ګلاس سلایډونه په هغې د پاسه مختلف شکلونه وي که نه سپیسیمنې پی مایټوکانډریا د نیوکلیس نو هغه په دې طریقه مخکې په لیزر کټ کړي او بیا په هغې ایډهیر کړي نو چې ته قلم ځې اوس هم لاړ شي لیب ته او مایټوکانډریا راواخلې مایکروسکوپ لاندې سټڈی کړي بیا هلته واپس کړي د نوټس ونټانې سټڈی کړي نو د فردر سټڈی یا د فیوچر سټڈی دپاره مونږ دا کیپچر کوم ایډهیر کوم یې په فوټو فوٹوگرافک فلم باندې. نو ځکه مونږ وایو چې دا درې مختلف طریقې دي مونږ مایکرو ڈائسیکشن وایو چې مونږ پی د بیکټیریا یا د سمال سیل کټینګ کوو. بیا مونږ دا غي درې طریقې وې یو مایکروسومل مایکرو ڈائسیکشن کروموسومل مایکرو ڈائسیکشن, دویم مو لیزر مایکرو ڈائسیکشن, او تړو مو لیزر کیپچر مایکرو ڈائسیکشن. په دې درې وړو طریقو باندې مونږ سکو دا مایکرو ڈائسیکشن پہ کو دا سمال آبجیکٹ اگر کم کٹنگ چی دے یا آپریشن چی دے اگر مونگ پدی کو ڈائسیکشن پہ کو. ہوپ چی دا بستا سمجھ کی راغلی. بل لیکچر پر اجازت راکی اللہ حافظ. السلام علیکم نن ما مونگا ویو مایکرومیٹری. دا آخری ٹیکنیک تے مایکرومیٹری مطلب دارے سمال آبجیکٹ میئرمنٹ کول
یعنی د مایکروسکوپیک ابجیکټ میئرمنٹ کول نو دا به مونږ څنګه کوو دا به مونږ د مایکروسکوپ لاندې کوو میئرمنٹ اف سایز اف مایکروسکوپیک ابجیکټ انډر مایکروسکوپ وت د هیلپ اف مایکرومیټر دې دپاره چې کوم سکیل یوز کیږي هغې ته مایکرومیټر وایي مایکرومیټر سره اسپیشلی ډیزاین سکیل یوزډ انډر مایکروسکوپ دا په مایکروسکوپ کې لګېدلی سکیل دی ग्रेजुएटेड स्केल ले लका प मिलीमीटर के या प यूनिट के और आगे प मदद सरमोंगा सको द ऑब्जेक्ट साइज मालूम हो द दो किस्म दी माइक्रोमीटर यो अकुलर माइक्रोमीटर दे बल स्टेज माइक्रोमीटर दे अकुलर माइक्रोमीटर आगे दे चिटवल द आई दे त गोरी का ना पाइपीस के लगे दे ले दे और स्टेज माइक्रोमीटर त प स्टेज द पासक दे नोर फरक दोड़ो के सरे द अकुलर माइक्रोमीटर चिरे द पदी ची लिकल कड़ी दी करा द प यूनिट की दी تا پتہ نہ لگی جی دا ملی میٹر دے ایک سینٹی میٹر دے ایک کلو میٹر دے دا پس کی دی پا یونٹو کی دی دا سیز یو شان سپیس یونٹ تی ون ٹو ہنڈرڈ دا پا دی کی ان بیلٹ رازی ان بیلٹ دائی چک اپنے دے طرح پا آکولر مایکروسکوپ ان بیلٹی ہاں دویم نمبر سٹیج مایکرومیٹر چھے لیٹ سے دا سٹیج مایکرومیٹر نا پا دی دا پاس چکم کیلیبریشن شوے دے او دا لکلی کڑی دی دا سری دا پا ملی میٹر کی دی نو د دې مونږ ته پته رسېده یو ملي میټر دی دوه ملي میټر دی یا پوینټ ون پوینټ ټو ملي میټر دی او دا مونږ په اصل کې دا سټیج مایکرومیټر د دې لپاره یوز کوو چې مونږ پی دا یو کیلیبریټ کړو یعنی د یو یونټ قیمت پې معلوم څنګه پې د یو یونټ قیمت معلوم کړو لکه داسې مونږ به اکولر مایکرومیټر خو سترګو طرف ته دی او سټیج مایکرومیټر لاندې په سټیج باندې دی نو مونږ به څه وکړو مونږ به دا په دې سوپر امپوز کړو لیټ سے زه په بورډ د اسانۍ دپاره وایمه چې دا زما سره اکولر مایکرومیټر ما په دې د پاسه کېښودو نو د دې سکیل هم ماته معلوم دی چې ون ټو ایټ دی دا پوینټ ون پوینټ ټو په ملی میټرو کې دی زه به د دې د لومبۍ یونټ د دې لومبۍ یونټ سره کونسایډ کړم لکه ون به د پوینټ ون سره شي نو او به ګورم چې د دې یو یونټ د څه برابر ده نو ګوره ون یونټ د پوینټ ون برابر ده ټو د پوینټ ټو ده تھری د پوینټ تھری ده نو ماته اوس پته ولګېده چې زما سره کم په اکولر باندې یونټ دي هغه د دې د څو برابر دي یعنی یو یونټ زما سره د پوینټ ون ملی میټر برابر دی چې یو یونټ د پوینټ ون ملی میټر برابر شو زما سره سکیل راغې ما دا کیلیبریټ کو اوس په سټیج مایکرومیټر لري کوم او د سټیج مایکرومیټر په ځای باندې بس شي کېدم ابجیکټ سپیسیمن کم سیل بیکټیریا آر بی سی سټڈی کوم هغه بل ته کېږدم او په دې کې به ورته ګورم لیټ سے په اکولر مایکروسکوپ کې ما وکاته او لاندې هغې دوه یونټې ګیرې کړلې یعنی د فور نه د سکس په دې مینځ کې دی د سکس نه چې فور لر کې ټو راځي نو یعنی د ټو یونټو برابر دی نو ماته اوس خبره آسانه شوه ځکه ماته پته ده چې یو یونټ د پوینټ ون ملی میټر برابر دی نو دا د ټو یونټو برابر شو ټو یونټ د پوینټ ټو ملی میټر برابر دی ټو کې بوله ضرب ورکمه دا انسر به تیرا شي دا چې کوم ابجیکټ راغی دا اپیرنټ سایز دی اپیرنٹ سائز مطلب دا دے چی دا خو مایکروسکوپ ما تو خود چی دمرا گٹ تے کنا پا ایکچول کی خدا سائز دمرا نہ دے نو مونگ چی ایکچول سائز معلومو نو ایکچول سائز از ایکول ٹو اپیرنٹ سائز بولی کو ڈیوائڈ بائی میگنیفیکیشن دا مایکروسکوپ چی سمرا میگنیفیکیشن ہو دا ان لارج کاو پا غی بائی ڈیوائڈ کو یعنی کا ٹین ٹائم ہو نو دا پوائنٹ ٹو با مونگا پا ٹین ڈیوائڈ کو زمون سر با ایکچول سائز راشی نو تا ابجیکٹ معلوم کو دا دی امپورٹنس رے چی امپورٹنس کو دا دی ڈیفینیشن نم ظاہر دے چی مونگ پی ایکوریٹ میئرمنٹ کو دا مایکروسکوپک ابجیکٹ یا دا سمال ابجیکٹ مونگ دیکھیے مایکرومیٹری کی سو میئرمنٹ آف سمال آبجیکٹ یا مایکروسکوپک آبجیکٹ انڈر دا مایکروسکوپ وت دا ہیلپ آف مایکرومیٹر مایکرومیٹر دو دی یو پا آئی پیس کی خپل راضی اگے تو اکولر ہوئی بلا سٹیج مایکرومیٹر پا سٹیج دپا سکدو چاہ مونگا اے خود مشو لرے کوے مشو دا سٹیج مایکرومیٹر مین فنکشن دا دے چونکہ مونگ تر اکولر مایکروسکوپ یونٹ نہ دی معلوم چی وہ یونٹ دس برابر دا نو مونگا دا دا غیسرا کیلیبریٹ کو مونگ دا یو یونٹ قیمت پہ معلوم کچھ دا یو یونٹ قیمت مونگا دا سٹیج مایکرومیٹر پا مدد سر میلو کو سٹیج مایکرومیٹر بھی اللہ ریکو بیار دی پزے آبجیکٹ کی دو کم چے سٹڈی کو اچھا آبجیکٹ دل تا کیک دو نو مونگ سر سشے راشی مونگ سر دا آبجیکٹ پا یونٹو کے ویلیو راشی مونگ تا بیا پا ملی میٹرو کے پتہ لگے دلے دا نو مونگا اولا ذرب ورکو دا آغی اپیرنٹ سائز راو باسو او بیولا پا میگنیفیکیشن ڈیوائیڈ کو نو دا آغی نسشے جوڑ کو دا آغی نمونگا ایکچول سائز راو ویس کو دا اسی لک ٹیکنیکل غون دیو خو چې ته پیزان پوهه کې بیا انتهایی آسان دی هوپ چې ستا سمجھ کې براغله بل لیکچر پر اجازه راکا الله حافظ السلام علیکم نن مونږ وایو سیل وال
What is cell wall? Cell wall is hard, permeable, non-living and outermost part of a plant cell. Cell wall outermost part type of plant cell ki. Pa animal cell ki cell wall nahi. Alta da plasma membrane namunga start akhlu. Dalta munga vayu chi deke cell wall umde. Da hard de. Zaka plant dasi erect walal le nekh chi deke cell wall de. Au cell wall hardi. دا پرمیبل لے ہر چیز الاؤ کئی نان لیونگ دے آؤٹر موسٹ پارٹ تے چا ڈسکور کڑے ہو رابرٹ ہوک پو 1665 کی ردی ڈسکوری کڑی وا بیا ردی مونگ کمپوزیشن ویو کمپوزیشن پا پلانٹ کی الگ دے پا بیکٹیریا و فنجائی کی الگ الگ دی پا پلانٹ کی ردی سا کمپوزیشن دے مینلی سیلولوز ہو ہیمی سیلولوز او لگنین او پیکٹین پا کی ہومی دا پولی سے کرائیڈ دی کاربوہائیڈریٹس دی پا فنجائی کی کائٹینی دم پولی سیکرائیڈ دے او پا بیکٹیریا کی میورینی چی تو تا پیپٹائیڈو گلائکین ہم وے پیپٹائیڈو گلائکین دا سنا جوڑ لے دا پولی سیکرائیڈ نا او دا امائنو ایسیڈ نا دا پیپٹائیڈو ٹکے دے پا کنو پروٹین دی پا کی امائنو ایسیڈ یو ایم سیکیوز رازی چی پنی بیکٹیریا کی خو میورینی پا سیلوال کی خود سی بیکٹیریا مشتا چی پائی کی سیلوال نشتا آغاز کم سپیشی دا مایکوپلازم سپیشی کی سیلوال نشتا بیا دا دی سیلوال دری لیئرز دی د دریو لیئرز نه جوړ دی یو پرائمری دی بل سیکنډری دی او بل میڈل لے ملا دی دی ڈایگرام ته وګوره دا سور کلر کې چې تا ته ښکاری وړومبی چې جوړ شو دا پرائمری دی په دې پسې چې نیکسټ دننه لاړ شي په دې بلیک کلر کې ډیر ټیک وال دی هغه سیکنډری وال دی او د دوو پرائمری وال په مینځ کې یا د دوو سیلونو په مینځ کې چې دا کنیکشن دا ځای چا دا کنیکټ کړی دی هغه څوک دی میڈل لے ملا دی او په مینځ کې داسې تا ته یو ټیوب ښکاري یو سیل د بل سیل سره خبرې هم کوي کمیونیکیشن کوي آپس کې د دو تعلقات دي هغه تعلقات یا ټرانسفر آف مټیریل د څه په ذریعه کوي د پلازمو ډیس میټا په ذریعه وس یو یو وایو په تفصیل سره پرائمری وال کم یو دی دې ته ټرو وال ویلی شي ټرو والو ته ویلی ویلی شي چې دا د ټولو نه بهاري اړومبې جوړیږي او په هر سیل کې دایي دا به ضروري که دا پکې وي او که نه دا نور دواړه خو ټرو وال په هر یو سیل کې دا فرسٹ فارم وال لے اڑمبے چی سیل گروتھ کئی جوڑی گی نو دا پکی جوڑ شی 1-3 مایکرومیٹر دا دے تیکنس تے آپٹیکلی ایکٹیو دے آپٹیکلی ایکٹیو مونگ دے تا وایو کتا پلین پولارائز لائٹ دا دے پرائمری سیل وال نا پاس کے نو دا پرائمری سیل وال آپٹیکلی ایکٹیو دے دا باغا رانا یا لیفٹ سائٹ تا کنورٹ کی مونگو دا لیو روٹیٹری دے یا بدا رائٹ سائڈ تا ٹرانسفر کی منگوئی دا ڈیکسٹرو روٹیٹری دے نو دا آپٹیکلی ایکٹیو دے پرائمری دا دے کمپوزیشن سنگا جوڑ دے دا سیلولوز نا دا ہیمی سیلولوز نا دا پیکٹین نا پیکٹین پا ایم سی کیوز کی رازی ہو دا دے پرائمری سر بیات ساتی دا پرائمری دا پی نا او پی دا پیکٹین نا پیکٹین دے کی خام خام موجودی پولی سیکرائیڈ دے مینی سیل ہیز اونلی پرائمری سیل وال لائک فار ایگزامپل میریسٹیمیٹک سیل کم چی پا ٹیشو ٹیپ او پا روٹ ٹیپ کی سیلون دی ریپڈلی گروتھ کئی آگا میرے اسٹیمیٹک سیل سیدھی پائی کہ صرف پرائمری والی سیکنڈری پکی نہیں زکا دا ٹرو وال لے اسٹوریج سیل چکم دی پیرنکائم آئی کہ صرف پرائمری وال دی او میزوفل سیل چیدی پائی کہ صرف پرائمری والس موجود دی سیکنڈری پکی نشتا نو دا اچھا ایگزامپل شو چیدی کہ صرف پرائمری وال لے وس راجو سیکنڈری وال تا سیکنڈری وال پکم زی کی انر ٹو انر سرفیس آف دا پرائمری وال نا دن نا سیل غالی تا نیوکلیس غالی تا غٹ موٹا وال لے سمر موٹا دے 5-10 آگا 1-3 مائکرو میٹر او دا 5-10 مائکرو میٹر دے دم آپٹیکلی ایکٹیو دے پلین پولرائز لائٹ پا ڈائیورج کئی سیلولوز نا جوڑ لے دا ہیمی سیلولوز نا خو یادوا پا کسی لگنین پا کی خام خواد ہے دا لگنین دا وجی سیکنڈری وال دوم رڈیر سخت ہے بوٹے چی سخت ہے دا ووٹ چی دے کنا سل کی دا سیکنڈری لگنین دے سیلیکا اینڈ انارگینک سالٹ آف کیلشیم میگنیشیم پوٹاشیم دا ٹول سیزون پا کی موجود دی کمزے چی انارگینک میٹیریل موجود دی اگر ڈیر سخی لکا بون کی دا کیلشیم دی انارگینک نو بون سخت دے صحیح دا بیا تل نمبر میڈل لے ملا میڈل لے ملا وګوره د دې دا دو سری پټی چې یو ځای کړی دی دا پرائمری وال او دا پرائمری وال نو موږ وایو کنیکټ د پرائمری والز اف ایڈجیسنٹ سیل د دوو ایڈجیسنٹ سیل د پرائمری والز په مینس کې دا موجود دی 1 مایکرومیټر تک ته تک نه صرف 1 مایکرومیټر دی آپټیکلی ان ایکټیو دی ته آئیسوټروپیک وای دی پلین پولرائز لائټ نه ڈایورج کوي پیکٹین نه پیکٹین پکې د ان د فارم اف کیلشیم اینڈ میگنیشیم پیکٹیټ دی پکې یعنی
پین پکې مشته او کم سختی کنه دا میډل لیمل کم بوټي ووډي بوټي ووډ پکې نو موږ دې کې لیگنین مشته نو لیگنین او پیکټین پکې دوانه دي دا ډېر امپورټنت دی په پرایمری کې پیکټین دی په سیکنډری کې لیگنین دی او په میډل لیمل کې دوانه شته پرایمری پیکټین مشته او لیگنین مشته یو ایم سی کیوز راځي چې دا میډل لیمل په چا کې ابسنٹ نو ډای ایټم او کلیمیډو مناسب په پروټیسټ کې وای پای کې دا میڈل لیمیلا نہیں ڈیولپ شوی اس منگ وایو چې د دې سیلوال اوورال فنکشن سره د سیل د پاره څه کار کوي نو ښکارا خبره ده چې د دې نه ظاهره و چې پروټیکشن کوي نو یو شیپ ور کوي پارٹیکولر شیپ ور کوي سیل لا سٹرینت ور کوي او سپورٹ ور کوي ځکه دا پلانټ سے ایریکٹ نه ولاړ لې چې په دې کې سیلوال دی مونږ کې سیلوال نشته زمونږ باډی لږه نرمه ده دا سچې سخته ده او نیغ ولاړ وي دا رسه د وجې دا د سکیلیټن د وجې مونږ کې دنده انټرنل سکیلیټن دی او هغې نوم څه دی بونز دی او کارټیلیج دی نو دا هغه بون او کارټیلیج کار هلته په پلانټ کې خو اډوکي نشته پلانټ کې به اډوکي نه ګوري هلته به څه ګوري هلته سیلوال موجود دی صحیح ده د هغې د وجې دا دومره سخت دی پرمیبل اینڈ ہینس الاؤ دا موومنٹ آف مٹیریل دا پرمیبل لے چونکہ پر ڈیفینیشن کی مونگ وی ہر شے الاؤ کئی سل تس شی ضرورت ہی بس الاؤ کئی نہیں منع کئی خکستے کمیونیکیشن کی ہیلپ کئی تھرو پلازمو ڈسمیٹ آدھا پری سیل وال کی اگے دا وجہ کمیونیکیشن سیلو نہ کئی دا دی سیل وال یو کمپوننٹ دا اگے نم سیلولوز دے او دا سیلولوز انڈسٹریل یوز دی پر انڈسٹرو کی غٹ غٹ سیزونا دا دینے جوڑی گی لکا مثلا ایکسپلوزیو دا دماکی دا سیزونا نائٹرو سیلو لوز نہ جوڑی گی ٹیکسٹائل لگا کپڑے تھی جوڑی گی ریان نہ سیلوفین ممبرین تھی روگی گی پلاسٹک تھی جوڑو او دا پیپر مونچی پی لیکل کو پیپر انڈسٹری ہوٹول پری پلانٹ او دا دی پری سیلوال لا او دا سیلولوز نہ دا روگی گی نو سیلولوز موسٹ ابنڈنٹ کاربوہائیڈریٹ ہم دے پا نیچر کی نو دا دا دی سشو دا دی یوز ایشو دا سیل وال مونږ نن د سیل وال ډیفینیشن وی چې دا هارت پرمیبل اوټر موسٹ پارٹ ته په پلانټ سیل کې ڈسکوری چا کړی و رابرټ هوک 1665 کې بیا مونږ وی کمپوزیشن په پلانټ کې پکې خاص تور سیلولوز دی هیمی سیلولوز لیگنین او فیکټین هم شته دغه شان فنجای او بیکټیریا فنجای کې کایټین دی بیکټیریا کې میورین دی درې لیئرز دی پرائمری سیکنډری او ٹرشری پرائمری ٹرو وال لے په هر یو کې پریزنٹ دی آپټیکلی ایکټیو دی 1-3 مایکرو میٹر دی کمپوزیشن کې به خامخا د سیلولوز او هیمی سیلولوز سره پیکټین ولیکي دا یو چې دی دا د غینې انر دی لک سیوا تی تک ته 5-10 دی سیکنډری 5-10 مایکرومیټر دی دم اپټیکلی ایکټیو دی خود دی په کمپوزیشن کې به خامخا لیگنین ولیکي چې دی دا د لیگنین نروغي میډل لیمیلا د لیگنین او پیکټین دواړو نروغي دا د ایڈجیسنت سیلونو په منځ کې کنیکشن دی ذکر دی د وجو ټیشو جوړي او آپٹیکلی انیکٹیو دے دا او دا دی میڈل لیمیلا پچا کے ایبسینٹ ڈایا ایٹم او کلیمیڈو موناس کے ایبسینٹ تا بیا اوورال فنکشن چی دے سٹرین سپورٹ شیپ ور کئی سیلا پرمیبل لے ہر سالا او کئی کمیونیکیشن کی ہیلپ کئی او سیلولوز انڈسٹریل یوز دے مونگ پکڑیر شے انڈسٹرو کے پیپر میکنگ پلاسٹک میکنگ کی یوز کو ایکسپلوزیو ٹیکسٹائل میکنگ کی او سیلوفین میکنگ کی دا مونگ یوز کو ما خو ډیر آسان کو هوپ چې ستاسو سمجھ کې براغلی بل ټاپک پورې اجازت راکا الله حافظ السلام علیکم نن به مونږ بایولوجي کې نوې ټاپک وایو سیل میمبرین دی سیل میمبرین ته پلازما میمبرین هم وایي نو سیل میمبرین یا پلازما میمبرین نه مخکې مونږ سیلوال ویلی او سیلوال باره کې مونږ دا خبره کړې وه چې یو خو دا نان لیونګ دی او بل دا صرف په پلانټ سیل کې جبکې دا سیل میمبرین چې دی دا په دوانو کې دی په پلانټ کې هم شته او په اینیمل کې هم خو ډیفرنس په کې دا دی چې په پلانټ کې دا نیکسټ ټو د سیلوال دی بهر سیلوال دی دا هغې نه نیکسټ سیل میمبرین دی جبکې په اینیمل سیل کې دا د ټولو نه بهرنی لیئر دی ډیفینیشن به څنګه کوو اتین ډیلیکیټ سیمی پرمیبل اوٹر موسٹ پارٹ ان اینیمل وائل نیکسٹ ٹو دا سیل وال ان پلانٹ سیل پلانٹ سیل کے دار سیل وال نہ بعد دے او پائی کی باہر دے تین سے تو نرے ڈیلیکیٹ نرمی دار سیل وال عمر سخ نہیں اغب اغیب تمنگ لکھ اور ریجڈ دا ڈیلیکیٹ دے اغب پرمیبل ہر سب آیا لاؤ کول دا سیمی پرمیبل دے چی سل تر کم سیزون ضرورت اغا الاؤ کی چی دے کم نہیں اغا نہ الاؤ کی زکا دا دومر امپورٹنٹ دے دا ہومیوسٹیسس برقرار ساتھی ہاں
بیا موږ د دې سایز وایو چې 7 نینومیټر دی. کیمیکل کمپوزیشن دا جوړ د سنه دی، نو په دې کې د ټول نه سیوا چې دی هغه لپیډ دی، بیا سوری پروټین دی، پروټین 60-80% دی، پروټین نه بعد کې لپیډ دی هغه 20-40% دی، او په دریم نمبر باندې چې په دې کې دی هغه کاربوهایډریټ دی، هغه ٹریس اماؤنٹ 2-10%. خدا پکې یي څنګه په مختلف شکلونو کې، نو د هغې دپاره به دې موږ سټرکچر ووایو. د دې سټرکچر چې دی مختلف سټرکچرې دي، د دې نه مخکې چې کوم سټرکچر مشهور هغې ته یونټ ماډل وایي، چې هغه اوس ختم دی، اوس خو مایکروسکوپ راغلی دی الیکټران مایکروسکوپ، چې د هغې میگنیفیکیشن هم سیوا دی او ریزولوشن هم سیوا دی، نو مونږ کریکټ سټرکچر آیډینټیفای کوی شو. دی اولډ ماډل کې به هغوی وي که نه اولډ تیوري کې، چې دا لپیډ بایا لیئر چې دی دا سینډویچ شوی دی، د چا په مینځ کې د پروټین یعنی بار د پروټین بایا لیئر دی، او په دې په منځ کې ستا سره لپیډ دی. خو بیا په 1972 کې دی دوو ساینټسټو سنگر او نیکولسن یو تصویر واغستو په الیکټران مایکروسکوپ، او هغې کې دا ولیدو یو ماډل یې پیش کړو، هغوی ته فلوئیډ موزیک ماډل وایي، چې هغه موسټ اکسیپټیبل ماډل دی نن سبا. اکارډنګ ټو دیس ماډل څنګه یي ده، دا په څه طریقه باندې د پروټین از امبیډیډ ان لپیډ بایا لیئر ان ا موزیک مینر. دا پروټین چې دی دا امبیډیډ دی، ځای په ځای داسې انختی دی، په چا کې په لپیډ بایا لیئر کې، یعنی دا ډبل لیئر چې دی سینډویچ، دا دوه طرفونه چې دي دا جوړ ده سنه دي، دا د دې بلکې دغه شانی دا داسې جوړ دي که نه، ځای په ځای پکې په مین مینس کې پروټین نښتی دي. که دا یو لاس یو لپیډ شي او بل بل، نو زه وایم چې لپیډ بایا لیئر دي او ځای په ځای پکې دا پروټین دي. ها داسې پکې ځای په ځای دا پروټین ناستی. نو مونږ به یو یو تی ووایو، لکه دا لپیډ بایا لیئر چې دی دا د څه نه جوړ لی، نو دا د فاسفولیپیډ نه جوړ لی. د فاسفولیپیډ کې څه دي، په د دې هیډ چې دی هغه د فاسفیټ او د ګلیسرول نه جوړ لی. په دې هیډ کې چې کوم مالیکول دی هغه فاسفیټ او ګلیسرول لی، او په دې ټیل کې چې کوم مالیکول دی هغه دوه مالیکول دی د فیټی ایسیډ. اوس دې باره کې ډېر ایم سی کیوز راځي چې دا هیډ چې دی دا هایډروفیلیک دی، واټر لاوینګ دی، د اوبو سره ډېره لګي، ځکه دا بار غالي ته دی، اوبو ته مخامخ دی، او دا ټیل چې پکې پټه کړې ده کنه په دې سینډویچ کې، دا هایډروفوبیک دی، د دې د اوبو سره نه لګي. دا پوینټ په ډېر ضروري یاد کړئ. بیا به دا مونږ د لپیډ باره کې وي، نو سیم د پروټین باره کې چې وایو، نو پروټین څنګه دي، دی کې ځای په ځای ګوره، یو پروټین پکې داسې دی چې بالکل اکراس تلی دی، په دې کې دننه خخ شوی دی، یو پروټین په سرفیس د پاسه پروت دی، او بل پروټین داسې د ګاډ سیلونو په شان دي لکه سټومیټا کې چې تا کتلی وو، او په مینځ کې سوری دی، چارج پور دی. نو مونږ وایو درې قسمونه شو، یو اکسټرینزک دی هغه پروټین چې هغه بهر په سرفیس دی، په آوټر سرفیس دی. دویم انټرینزک دی چې هغه امبیډیډ شوی دی پارشلی یا هولی، یا به دا بالکل هولی اکراس تلی، یا به د نیمې پورې راغلی، خو مونږ وایو چې دا دننه دی نو انټرینزک دی. او تړ پرمیزیز دی، پرمیزیز مطلب دا دی چې دی دا د ګاډ سیل په شان کار کوي، او په منځ کې چارج پورز دی. نو دا ته د دې لاندې هم لیکلی شي، دا د انټرینزک سپیشل ټایپ دی، جدای هم لیکلی شي او انټرینزک لاندې هم لیکلی شي، یعنی ایکسټرینزک انټرینزک پرمیزیز درې لیکلی شي، یا دا پرمیزیز د انټرینزک لاندې هم لیکلی شي. بیا وایي چې کاربوهایډریټ پکې څنګه دی، دوه خو مونږ وکاتو. کاربوهایډریټ باره کې به دا یاد لري چې دی فری نشي پاتې کېدی، دا گرین کاربوهایډریټ دی، دی به یا د دې پروټین سره اټیچي، د دې پروټین سره، یا به د دې لپیډ سره اټیچي. نو که د پروټین سره اټیچي نو مونږ ورته ګلایکو پروټین وایو، او که د لپیډ سره اټیچي نو بیا به ورته ګلایکو لپیډ وایو. دا دواړه کارونه د څه کوي، سیل سرفیس مارکر یا د ریسپټر کار کوي. ریسپټر دې ته وایي چې ډرګ ته خوري یا څه هارمون دي ستا باډۍ کې کیمیکل دي، نو هغه به په دې بائنډنګ سایډ باندې اټیچ کیږي په دې ریسپټر، او خپل چینجز به په سیل کې راولي. د هر سیز د پاره ریسپټر یې باډي کې چې څه فیزیولوژیکل چینج راولي، نو دا رسه کار کوي ایز ا ریسپټر کار کوي د ډرګ او کیمیکل د پاره. دا کاربوهایډریټ اوورال فنکشن که مونږ ووایو، د پلازما میمبرین نه بس شي سپورټ ورکوي سټرینت او شیپ، خاص طور په اینیمل سیل کې، هلته سیلوال نشته، نو د سپورټ سټرینت شیپ کار څوک کوي، د سیل نه اراؤنډ دا پلازما میمبرین. خو ډېره هم کارونه سری سلیکټیو پرمیبل لی، څه سیزونه الو کوي څه نه الو کوي، چې سیل ته ضرورت هغه الو کوي. انډوسایټوسیس، دا انډوسایټوسیس دې ته وایي چې خوراک دی، د سیل د خوراک طریقه، دا خوراک پی کوي. نو خوراک دوه قسمونه، که دا سالیډ خوراکي که نه غوښه خوري سالیډ سالیډ، نو مونږ دا فیګوسایټوسیس دی، او که دا اوبس کی نو مونږ دا پینوسایټوسیس دی. نو دا خوراک د سیل دوه طریقې دي، یا دی سالیډ سیزونه خوري فیګوسایټوسیس، یا لیکوډ پینوسایټوسیس. ایز ا ریسپټر کار کوي، مونږ اوس وایو چې دا کاربوهایډریټ د څه کار کوي، ایز ا ریسپټر. نو دا پلازما میمبرین ستا د ډرګ او بائنډنګ دپاره د ریسپټر کار کوي، هغه ریسی
ریسیو کی اسٹیمولس او چینج راولی سیل کی. ریگولیشن اف سیل ہومیوسٹیسس, دا سیل ہومیوسٹیسس برقرار ساتھی. مثلا دن دا میٹابولزم ڈیرو شو, میٹابولک ویسٹ یوریا یوریک ایسڈ امونیا پیدا شو, هغه دا بهر وباسي او بهر نه چې ضرورت یې هغه دننه راولي. د دې نه علاوه پی ایچ مینټین ساتي, د سیل انټرنل پورا انوایرمنټ چې دی هغه دی مینټین ساتي. نو موږ وایو د هومیوسټیسس کې هیلپ بلډ ان امیونیټي ټو فارن پارټیکل. چې فارن پارټیکل راځي نو دی ریکګنایز کوي چې دا هو فارن پارټیکل دی, نو امیون سیستم دپاره کار اسانوي. نو موږ وایو دا په امیونیټي کې هیلپ کوي دا سیل میمبرین. موږ نن څه وایو, موږ ډیفینیشن د سیل میمبرین یا د پلازما میمبرین وایي چې دا اوټر موسٹ پارټ دی په اینیمل سیل کې, وایل نیکسٹ ٹو د سیل وال دی په پلانٹ سیل کې. دا تین دی ڈیلیکیٹ دی, ریجڈ نه دی ڈیلیکیٹ دی او لیونگ پارٹ دی, سیمی پرمیبل دی. 7 nanometer سائز هم لو وي او کمپوزیشن کې هم لدری وي. د ټول نه سیوا پکې سو پروټین, بیا لیپیډ, بیا کاربوہائیڈریٹ. د دې پرسنټیج هم یاد کوي, پروټین څومره 60-80, لیپیډ 20-40 او کاربوہائیڈریٹ 2-10%. بیا موږ د دې ماډل وي چې فلوئیڈ موزیک ماډل موسٹ ایکسیپټیبل دی, هغه ماډل ته څه وایي چې دا دغه شانتي دوه لپیڈ بایلیئر دی او د هغې په منځ کې ځای په ځای پروټین امبیډیډ شوي دي. نو دې ماډل ته فلوئیڈ موزیک ماډل وایي. دا سنگر نیکولسن پروپوز کړی او د ټولو نه سیوا قابل قبول موسٹ ایکسیپټیبل ماډل دا دی. دا درې چې دي به الگ الگ ڈسکس کا چې لپیڈ بایلیئر څنګه جوړ لے. نو لپیڈ بایلیئر د فاسفولپیڈ نه دی, یو سر دی او دوه خپی دی لکۍ دی کنه. او دا سر چې دی دا هایډروفیلک دی او دا لکۍ چې دی دا هایډروفوبک دی. او د دې په مینځ کې ځای په ځای پروټین دی, هغه پروټین ایکسټرینزک دی یا انټرینزک دی یا پرمیزیز دی. او کاربوہائیڈریٹ چې دی په فری فارم کې نه, یا د لپیڈ سره اٹیچ یا د پروټین سره. نو گلایکو لپیڈ او گلایکو پروټین او د ریسپٹر کار کوي. فنکشن یې اوورآل موږ ووی, خو ډیر اهم چې پکې سلیکټیو فرمیبلټی کوي, انډوسایټوسس کوي, ایز اے ریسپٹر کار کوي او د دې نه علاوه سیل هومیوسټیسس برقرار ساتي. هوپ چې دا لیکچر به ستاسو سمجھ کې راغلی. بل لیکچر پورې اجازت راکوي. الله حافظ. السلام علیکم. نن با بایولوجی کی مونگ ڈسکس کو سائٹوپلازم. سائٹوپلازم سی سائٹو مین سیل, پلازما مین فلوئڈ. نو دا فلوئڈ پارٹ تے یعنی ابو والا پارٹ تے پسیل کی, پسیل کی چکم ابو والا پارٹ تے تے مونگ سائٹوپلازم وایو. دا د کمزای نه کمزای پوری دا د دی بار پلازما میمبرین نه د سیل نه چی سراونډینګ پلازما میمبرین او د نیوکلیس نه سراونډینګ نیوکلیئر میمبرین. نو په دې درمیان کې د ټولې علاقې ته څه وایي؟ سایټوپلازم. کدا نیوکلیوپلازم سره هم شامل کی, بیا به ته پروټوپلازم وایو. خو نن مونږ سایټوپلازم وایو. سایټوپلازم ډیفینیشن به څنګه مونږ کوو؟ اټ از ا ویسکس ټرانسلوسنټ اینڈ ایکوس پارٹ آف دا سائٹوپلازم لائنگ بٹوین پلازما میمبرین اینڈ نیوکلیئر میمبرین. دا کم پارٹ تے ویسکس, ویسکس مطلب گاڑا دے, ٹنگ شانتی دے. اور ٹرانسلوسنٹ ہے, ٹرانسلوسنٹ سیمی ٹرانسپیرنٹ یعنی سرنا تم پاس کی گی. اینڈ ایکوس پارٹ آف دا سائٹوپلازم دے ابو والا پارٹ تے. اور پکم زے کچھ دے, اگر میں تو سمجھاؤ کو چی دا پلازما میمبرین نہ دا نیوکلیئر میمبرین پوری دے. دا دے پارٹس کم کم دی. نو دا دے سلور پارٹس تھی. یو تمنگ سائٹوسول ہوئی, دا سالوبل پارٹ تے, کم سلوشن چی جوڑ شوے دے سائٹوسول. دویم تمنگ انسالوبل پارٹ وایو. اور دریم تمنگا ارگنیلز وایو, سیل ارگنیلز دی پکی. او سلورم نمبر سائٹوسکیلیٹن دے. راځي یو یو په نمبر نمبر زده کو. سالوبل پارت چې دی د سایټوسولم وي او دا په سموشتمل له د دې میجر پورشن چې دی غو بدی 90% پکې واټر دی, صرف پکې 10% بایو مالیکول دی. دا 10% بایو مالیکول چې دی دا به یا واړه واړی یا بل وایي. نو که واړه واړی دا به ټرو سولوشن جوړی. نو موږ وایو دا ټرو سولوشن دی یا هوموجینیس دی. او که دا لارج دی دا بایو مالیکول, بیا به دا کولایډل سولوشن جوړی, هیټروجینیس کمپوزیشن به یو شان نه. اوس دا کولایډل سولوشن چې دی کو دا ډیر نرم و, نو دې ته به مونږ نان ویسکس وایو, اصولو ته مو وایو. او که نه دا ویسکس و گاڑا و, نو بیا به ته مونږ څه وایو؟ جیل به ته وایو. جیل باره کې دا خبره یاد لره کوم, دا گاڑا پارٹ چې دی چې دا به پری پری پریس کی د سایټوپلازم په دې لری لری ریجن کې به څه موجودی؟ ویسکس پارٹ په موجودی. دای مونږ ړومبی پارٹ وي سالوبل پارٹ یا سایټوسول. دویم انسالوبل پارٹ دی چې دی کې پراته دی او حلکی گی نه. نو انسالوبل پکې څه پراته؟ هو یا به ویسٹ مټیریل چې سیلین نه ڈیزالکول غواړي,
او یا به بیا سٹوریج پارٹیکلی نو سٹوریج پارٹیکل سیل چې کم خوراک سٹور کړي لایک فار ایگزامپل سٹارچ ته گلایکوجن دی دا به انسولوبل دی کی پراته ای او دویم نمبر ویس پروڈکٹ لکه فار ایگزامپل یوریک اسید دی نو په دې سیل کې انسولوبلی بیا موږ ارگنیلز وایو ارگنیلز ا لیٹل ارگنوم وی دا سب سیلولر باڈیز دی سب سیلولر سائٹوپلازمک باڈیز دی چې په سائٹوپلازم کې موجود دی لکه مثلا دا مایٹوکانڈریا دا دا انڈوپلازمک ریٹیکولم دے دلتا گالجی باڈیز دی دا رائبوسوم دے نو دا سیزونا چی پکی وڑی وڑی باڈیانی پرتی دی دا قیتا مونگ ارگنیلز ویو دا یو یو ارگنیلز فنکشن با مونگا لیٹر آن ویو نن خوی مونگ پا سایٹوپلازم کی ویو چی دا راغی پارٹ تی بیا سایٹوسکیلیٹن دا سایٹوسکیلیٹن دانچی تا ہوئی دا سیل دانچا دا سیل دا پروٹیکشن ورکی دا پروٹین نا جوڑی او کم کم پکی دی مایکرو ٹیوبیول لے مایکرو فیلامنٹ او انٹرمیڈیٹ فیلامنٹ دا سیل دا پارا یو خاص شیپ هم ورکوي خو پروټیکشن دی د پاره ورکوي دا ډانچه ده لکه څنګه چې سکیلیټنی د اړوکو نه جوړي که نه انسان ډانچه چې غټه ډانچه کمه ده داسې په سیل کې هم دننه یو ډانچه ده فایبرز لایک پروټین دي او هغه څه ورکوي سیل له خاص پروټیکشن ورکوي دا به مونږ اګین یو یو په ډیټیل وایو چې کله ارګنیلز وایو فنکشن آف د سایټوپلازم سره دا سایټوپلازم زموږ سره څه رول پلے کوي نو دا وایټل رول پلے کوي د دې نه علاوه سیل ژوندی نشي پاتې کیدی ولې دا په سیل کې دننه کم چې سٹور هاوس په تور کار کوي یوزفل سبسټانس ته هغې دپاره ځایګۍ ورکوي دویم نمبر میټابالیزم کوي لکه مثلا د ریسپایریشن یو مشهور سټیپ ته ګلایکولایسیس چې پای کې دوه ای ټی پی جوړیږي هغې شروعات د کم ځای نه کیږي سایټوپلازم کې کیږي بیا وروسته مایټوکانډریا ته انټر شي دریم مونږ وایو چې ډیر زیات پروټین دلته جوړیږي ولې ڈی این اے چکم آرڈر ورکی پروٹین جوڑول لا او آر این اے باہر روڑی نو دلتا سائٹوپلازم کی پروٹین جوڑی گی سویٹیبل انوائرمنٹ ورکی ارگنیلز لا سمرا ارگنیل چی دی اگیتا یو موائسٹ انوائرمنٹ ورکڑے دے کدا موائسٹ انوائرمنٹ نوے نو ارگنیل با ڈیمیج شیویو او بیا مونگا ویو چی سائیکلوسس کی ہیلپ کی سائیکلوسس چی دے دا سٹریم لائک یا ویو لائک مومنٹ دے دو سایټوپلازم او دا غي ډیره فائدې لکه بایو مالیکول دلته ډیر تیار شو بل ځای ته په سیل کې ځي نو د دې مومنټ د وجې هغه په ټول سیل کې ګرځي یو یو ارګنیل دی بل ځای ته مومنټ کوي نو سیل ارګنیل د مومنټ لپاره سایکلوسیس ضروری دی او سایکلوسیس سایټوپلازم پرووایډ کوي نو موږ وایو دا سایټوپلازم فنکشن شو نن موږ سو وی موږ سایټوپلازم وی چې دا وایټل ارګن پارت ته د سیل او دا د کم ځای نه کم ځای پوری د پلازما میمبرین نه د نیوکلیر میمبرین نه پوری بیا په سیکنډ نمبر باندې موږ د هغې پارټس وی ډیفرنٹ چاہیے کہ سایټوسولو انسالوبل پارټو ارګنیلزو او سایټوسکیلیټنو انسالوبل پارټ چې هغه خو صرف لکه ویسٹ پروډکټ او سټوریج مټیریل خو سالوبل پارټ کې بیا موږ فرتر ډیر وی موږ وی 90% خو به دی 10% بایو مالیکول دی ا بایو مالیکول یا سمال لی یا لارج دی کو سمال نو ټرو سولوشن دی او کو لارج نو کولایډل کولایډل سولوشن بیا یا ویسکسو یا نان ویسکسو نو ویسکس ته جیل ویو نان ویسکس ته سول ویو د جیل بارا کې مدو وچ دا په پیریفریز کی او بیا هم دویم نمبر سو کو دریم سو کو سایټوسکیلیټن یا ارګنیلز ارګنیل لیټل ارګن دی لکه انډوپلازمیک ریټیکولم گالجی باڈیز رائبوسوم دا ټول په کوم ځای کې پراته دي په سی سایټوپلازم کې او سایټوسکیلیټن مو چې دا ډانچر د سیلایل پروټیکشن ورکي فنکشن کې مو دا وایټل لې ځکه وایټل لے چې د دینه بغیر سیل گزاره نه کوي سیل ارګنیز دا پراپر انوائرمنٹ ورکی میٹابالزم ل سائٹ پرووائڈ کی سائیکلوسس کی ہیلپ کی ڈیر پروٹین دلتے جوڑی گی ہوپ چدا لیکچر بم پ سمجھ کے راغلے بل لیکچر پر اجازت رکھے اللہ حافظ السلام علیکم سٹوڈنٹ نن مونگا بایولوجی کی وایو انڈوپلازمک ریٹیکولم دم سیل ارگنیلز دے مونگ سائٹوپلازم وایو او سائٹوپلازم کی دنن یو ارگنیلز کمیو دے انڈوپلازمک ریٹیکولم وڑمبے دے انڈوپلازمک ریٹیکولم ڈیفینیشن وایو چی اٹ از ا نیٹ ورک آف انٹر کنیکٹڈ ٹیوبیولز فلوئڈ فلڈ سیکس ایکسٹینڈنگ تھرو آؤٹ دا سائٹوپلازم یہ ایک انٹر کنیکٹڈ یعنی آپس کی سے دی دا میلوشی وی دی دا سے ٹیوبو نا دی دا سے بندل روخ کڑے دے او آگا بندل پا مینس کی فیزیکلی اٹیچ تی دے یو بلسرا او دا تیلائی پشانتی دی او آگے کی دا نا فلوئیڈ دی او پا کم زی کی موجود دی دا نیوکلیس نا بہر او دا پلازما میمبرین پا مینس کی یعنی پا سائٹو پلازم کی دی یو نیٹورک روخ کڑے دے دا ٹیوبو نو خدا خبرو پا کی خام خا کوئی چی دا نیٹورک چی دے دا یو بلسرا انٹر کنیکٹڈ دے فیزیکلی دا یو نا بلتا لارشتا
جبکہ گلجی باڈیز چی مونگ وایو اغی کی فیزیکلی کنیکشن نشتا صحیح د دی ڈسکوری پورٹل کڑی و 1945 کی او دا چی کیمیکل کمپوزیشن تقریبا د ټولو پروٹین او لیپیڈ دے سمرا ارگنیلز چی وایو لگ با پکی سپیسیفیکی باقی ټول پروٹین لیپیڈز کاربوہائیڈریٹ نا جوڑ دی زکر چی ارگینک میٹیریل دی د دې کومنګ د سټرکچر خبره وکړو نو سټرکچر د دې د سیسټر نیز دی دی یو یو تیلای تا سیسټر نه وي او دا تیلای په یو بل د پاسه پرتی دی او په مینس کې انټر کنیکټډ دی س سیسټر نه پکې دا سی دی یا د سی انډوپلازمیک ریټیکولم دی چې هغه د پاسه د سی دانی دانی جوړې شوې دي یعنی دانی پیرا ختلی دی دا دانی چې دی ته رایبوسوم وای نو په سو رایبوسوم شته او په سر رایبوسوم نشته د دې رایبوسوم د موجودګۍ د وجې د انډوپلازمیک ریټیکولم دوه قسمونه شو یو رف انډوپلازمیک ریټیکولم او بل سموت انډوپلازمیک ریټیکولم رف انډوپلازمیک ریټیکولم هغه ټایپ دی چې په هغې د پاسه رایبوسوم موجود دی ټو ویچ رایبوسومز آر اټیچ او سموت انډوپلازمیک ریټیکولم هغه دی چې په هغې د پاسه رایبوسوم نشته د هغې سرفیس سموت ده بیا موږ د دې فنکشن وایو نو فنکشن د رف او د سموت لگ جدا جدا دی خو ستاسو د یاد دهانې د پاره ترتیب بوله دا ورکو چې اړومبي دواړه کم فنکشن دی هغه د دواړو شریک باندې دی بیا به د رف انډوپلازمیک ریټیکولم یو سپیسیفیک فنکشن دی او باقی ټول بیا د سموت انډوپلازمیک ریټیکولم دی دواړه څه کار کوي پرووایډ سترینت اینڈ سپورټ ټو د سیل دا په سایټوپلازم کې دنده انټر کنیکټډ ټیوبز دي نو د سایټوسکیلیټن غوندې کار کوي هغې له سپورټ ورکوي د هغې دپاره ډانچه ده helps in transport of material within the cell. The tubes دی نو په ٹرانسپورٹ آف میٹیریل کې په سیل کې دننه هیلپ کوي که په سایټوپلازم کې ٹرانسپورٹ آف میٹیریل د یو ځای نه بل ځای ته کیږي نو دا پکې هیلپ کوي help in protein synthesis. ګوره دا پراپرٹی وز د چا شوه دا د رف انډوپلازمیک ریټیکولم شو وجه دا ده چې په رف انډوپلازمیک رپ د پاسه رایبوسوم دی او د رایبوسوم کار دا دی چې رایبوسوم از د فیکٹری آف پروٹین پروٹین پکې جوړیږي لہذا د دې سره د پروټین فیکٹری د رف والا سره نو موږ وایو د رف خاص کار دا دی چې دا په پروټین سنتیسس کې هیلپ کوي ڈیٹاکسیفیکیشن کی دا باقی ٹول چدی دا بلیک کلر کی چدی دا دا سموت انڈوپلازمک ریٹیکولم پراپرٹیز دی فنکشنز دی ڈیٹاکسیفیکیشن کی ڈیٹاکسیفیکیشن دی تو ہوئی کہ تاسو زہر او خواړو کیمیکل دی او خواړو نو دا باغا ڈیٹاکسیفائی کی دا غی زہریلا سر به ختم کی نو دا غی د پاره دا په کم ځای کې موجودی ډیر زیات په لیور کې موجودی سموت انډوپلازمیک ریټیکولم او په کډنی کې اومي نو په لیور کې چې دا ډیر دی نو لیور د ډیټاکسیفیکیشن کار کوي ځکه موږ وایو چې لیور چې دی هغه ډیټاکسیفیکیشن کوي وجه دا ده چې دلته سموت انډوپلازمیک ریټیکولم دی او کته څه دوایانې څه سیزونه وخوري هغه زهریلا سر پکې نو هغه ډیټاکسیفای کی ٹرانسمیجن آپ امپلسس کی ہیلپ کی یعنی امپلسس چکم دے نرس امپلس اگر دا یو زین بل زیتا ٹرانسمیجن کی ہیلپ کی زکا دا آئین سٹور کی کیلشیم پدی کی ڈیر زیتی نو آگا سدے نر امپلس سدے خود دا غی گیٹو نو کولاوی دا بندی دی دی او دا آئینز دا نن او بارت لی دی نو پائی کی دا ہیلپ کی ہم دا دیس ریلیونٹ یو فنکشن نے ہیلپ ان مسل کنٹریکشن چونکہ کیلشیم پکی دی نو کیلشیم مسل کنٹریکشن لم ضروری دی نو دا پا مسل کنٹریکشن کیم ہیلپ کی میٹابولیزم آپ لپٹ کرا ہوئی لپٹ سنتیسیزم دی کی گی او پروڈکشن آپ سٹیرائیڈل ہارمون کم سٹیرائیڈل ہارمون چھ ہارمون قسمو نتا سو ویلی سا دا سٹیرائیڈ نروغ دی سا پروٹین نسا سسٹین امائنو ایسڈ نا نو کم ہارمون چھ دا سٹیرائیڈل دی پا نیچر کی اگا دلتا دے دا آگوی پروغیدو کی ہیلپ کی صحیح او ہیلپ ان مسل کنٹریکشن خو مونگا اووی دا وہ انڈوپلازمک ریٹیکولم مونگا سنگا اووی دا آگے ڈیفینیشن اووی چی دا انٹر کنیکٹڈ ٹیوبیولز دی ایکسٹینڈڈ تھرو آؤٹ دا سائٹوپلازم او دا دا سسٹر نے نہ جوڑ دی دی یو یو سیک دا سسٹر نے ہوئی آگا سسٹر نے کی دنن فلوئڈ دی پا دی دا پاس آیا دانی لگی دلی دی اگی تا مونگ رف انڈوپلازمک ریٹیکولم وہی چی رائی بوسو مصرہ ٹیچ دی یا بلکل سموت دی دا سرفیس ہوار دا رائی بوسو مصرہ نشتا نو مونگ وہی دا سموت انڈوپلازمک ریٹیکولم دی فنکشن چی دی نو ٹرانسپورٹیشن او سپورٹ ورکی دوانا بیا رف والا چی دی آگا پروٹین سنتیسس کی او سموت والا چی دی نو آگا ڈیٹاکسیفیکیشن کی ٹرانسمیشن آپ امپلسز او مسل کنٹریکشن کی او سنتیسز آپ لپڈز اینڈ سٹیرائیڈل ہارمون کی نو آسان دے نیکسٹ لیکچر پر اجازت رکھے اللہ حافظ سٹارٹنگ ان دا نیم آف اللہ دا موسٹ گریشیس دا موسٹ مرسیفل زمونگ ننے ٹاپک آف ڈسکشن دے رائبوسوم
رایبوسوم څه شی دی رایبوسوم کوم ځای جوړیږي د رایبوسوم کار څه دی او د هغې سټرکچر څه دی او ډېر امپورټنټ کمپوزیشن یې دی د هغې باره کې به مونږ نن پړاوو رایبوسوم د ټولو نه وړوکی ارګنیلز دی که څوک یې ارګنیلز حساب کړي خو ډېر خلک چې دی یا ساینټسټ چې دی هغه دې ته ارګنیلز نه وایي د هغې دوه وجې دي یا خو رایبوسوم چې دی په دې میمبرین نشته د پاسه د دې وجې او دویم هغه وایي چې څومکې بکټیریا کې ارګنیلز نه وي او دا رایبوسوم پکې موجود دی نو دم انډیکیټ کوي چې دا ارګنیلز نه دی خو ډېر خلکو ته وایي هم ارګنیلز نو مونږ یې په ارګنیلز سیل ارګنیلز کې پړاوو د دې به ډیفینیشن لومبی وګورو چې دا څه شی دی سمال ډینس ګرینولر راونډیډ ارګنیلز پریزنټ ان د سایټوپلازم ایدر ان فری فارم آر اٹیچ ویت انڈوپلازمک ریٹیکولم دا با پا سائٹوپلازم کی موجودی یا بدا بالکل فری انڈیپینڈنٹلی بھائی یا بدا دا انڈوپلازمک ریٹیکولم سر اٹیچی دا غی دا وجی چی دا کم انڈوپلازمک ریٹیکولم سر رائبوسوم اٹیچی مونگ ویو دا رف انڈوپلازمک ریٹیکولم دے بیا دا دی ڈسکوری چا کڑی وا پیلیڈ اینومی سائنٹسٹو 1955 کی دا دی سائز 20 نینومیٹر دے او دا دومره وړوکی دی چې په سل کې بلا شی ډیر دا موجودی د ارګنیلز یعنی که مونږ د بکټیریا مثال واخلو نو په یو بکټیریا کې 10,000 رایبوسوم موجودی اپراکسیمیټلی نو د دې مطلب دا شو چې دا ډیر وړوکی سایز دی 20 نینومیٹر او په سل کې ښه کافی مقدار کې موجودی په نمبر حوالے سره د دې په خپل کمپوزیشن سره کمپوزیشن ډیر امپورټنٹ دی ما وړم به تاسو ته وی کمپوزیشن یې څنګه امپورټنٹ دی دومره امپورټنٹ دی چې د دې نوم رایبو نیوکلیو پروټین دا کمپوزیشن په نوم دا نوم د رایبوسوم دی رایبو نیوکلیو پروټین یعنی رایبو مین رایبو نیوکلیک اسید دی پکې رایبو آر این اے دی پکې او پروټین دی پکې او دا په ایکول اماؤنٹ کې 50-50% آر این اے او پروټین په دې کې موجودی د دې سنتیسس په خپل دا کوم ځای جوړیږي نیوکلیولس کې نیوکلیولس پرامیننت باډي د په نیوکلیس کې دا الته تیاریږي بیا د دې دوه فارم دی یو دا فری فارم کې دی یو اٹیچ فارم کې دی مخکې ما تاسو ته وایي چې یا دا انډیپینډنټلی په سایټوپلازم کې پراته وي او یا دا اٹیچ د چا سره د انډوپلازمک ریټیکولم سره بیا موږ د دې سټرکچر باره کې وایو چې سټرکچر د دې انتهائی سمپل دی په دې میمبرینوم نشتا او د دوو سب یونټونو جوړ لی یو ته موږ لارجر سب یونټ وایو او بل ته سمالر سب یونټ وایو دا لارجر او سمالر د یو بل سره د میگنیشیم آین او د ای ټی پی د کنسنټریشن د وجې د دې اٹیچمنټ پاسیبل دی نو دې یو باډي جوړه کړې ده لارجر جدا سیډیمنټیشن دی او د سمالر جدا سیډیمنټیشن ریټ دی کوئفیشنټ دی که موږ وګورو نو په پرو کې کیریاټ ته مونږ وایو دا 70S دی او یو کیریاټ ته وایو دا 80S دی دواړو کې فرق دی دا دی اس مطلب دی اس سره ولیکدو د اس مین سویډبرګ یونټ د اس مطلب دی سویډبرګ یونټ ساینټسټ په نوم باندې دی دا په اصل کې اس چې دی دا سیډیمنټیشن کوئفیشنټ دی چې دا تا ته څه ښیي ریټ ایټ ویچ سیډیمنټیشن اکر مونږ چې کله د دې سینټریفیوګیشن کوو او د دې سیډیمنټیشن په کم ریټ کیږي دا تا ته هغه شو کوي دا په اصل کې ټایم یونټ دی او که ته مزید د دې تفصیل ګورې نو یو سویډبرګ د څه برابر دی د 10^-13 سیکنډ برابر دی بهر حال د دې تفصیل دلته ضرورت نشته ستاسو په لیول چې تاسو هم دومره یاد کوي چې دا 70S دی او دا 80S دی خو الکان په دې کې کنفیوز کیږي چې دا لارجر سب یونټ او سمالر سب یونټ بدل بدل لی که لارجر لمونږ سیډیمنټیشن کوو هغه 50 چې الګ ولکو جدا او چې دی لکو سمالر لنو هغه 30S نو الکان ولی کنفیوز شي هغه د دې نه میتس جوړ کی دا دواړه جمع کی دا 70 تیر نه راځي 80 تیر راځي یا دا 60 لارجر سب یونټ ته دا 40S ته نو دا دواړه جمع کی نه 100 راځي مونږ وایو چې ټوټل S د دې چې دی هغه 80S ته چې ټوټل مونږ کله سیډیمنٹ کو د دې بنیادی وجه دا دا چې دی دا ایډیشن کی 50 او 30 دا چون کی میتس نه دی ته دا 8 کوه ما دلته د دې نه مونږ مطلب دا دی که د دې جدا سیډیمنټیشن کوي نو 50S ویلیو راځي او د دې 30S ویلیو جدا راځي خو که ته دا کمباین کړي نو د هغې 70S ویلیو راځي بیا به دا جمع کوي نه د هغې مختلف وجې دي د ټولو نه ریزنیبل او صحیح وجه چې دا هغه دا ده چې دا اوورالي نو د دې فورس چې په دې لګي هغه په دې دوو سرفیسو لګي دا دوه سرفیس سره دې پټ شي هسې خو ردې چې دوه جدا جدا نو څلور سرفیس یي نو په څلورو وړو سرفیسو فورس لګي نو په هغې ریزلټ کې هلته فرق راځي
یا ته د سی وای چې دا کله کمباین شي نو دا دوه سرفیس پټوم شي او دا لک په یو بل کې اورلی په مشین اوورال سایز کې فرق راشي چې فرق راشي نو په سیډیمنٹیشن کې اوم فرق راځي د اوورال کمبال چې دی نو د دې وجه دا فرق دی دا به ایټ کای نه کنه دا به همیشه غلط بیا راځي یو ایکسپشن دی په یو کیریاټ کې چې په دې کې کوم مایوټوکانډریا دا یا پلاسټیډ دی په هغه کې چې کوم رایبوسوم موجود دی هغه هم څومره دی 70s دی دا د ایولوشن یو نظریم دا نو هغه کې ایولوشن کې بیا اوم وای چې دا څنګه 70s دی دا ساينټیسټ مطابق دا ځکه 70s دی چې دا یو کیریاټ سیلونه چې دی پرو کیریاټ انګلف کلی ان د فارم اف مایټوکانډریا او لکه پلان چې دی د پلاسټیډ بعد کې اوس سیمبیاټیک ریلیشن جوړ شو دا پکې اوس موجود دی او د دې باره کې هغوی وایي چې دا چونکه خپل ڈی این اے پکې هم دی خپل رایبوسوم پکې هم دی په دې کې پکې نو دا چې دی نو دا ځان له انډیپینډنٹ پارٹیکلز دی په سیل کې بهرحال خود ایولوشن خبره ده خود ایکسپشن به رایبوسوم د حده پورې یاد کې چې مایټوکانډریا او کلوروپلاسټ کې 70s دی بیا موږ وایو د دې فنکشن سره پروټین سنتیسیس کې ځکه ته انجن اف د سیلوم وایي یو لفظ دی پولیسوم کله چې د نیوکلیس نه میسنجر آر این اے بهر راشي نو ډیر شی رایبوسوم پورې اٹیچ شي دقه کمباین سټرکچر ته څه وایي دا ډیر رایبوسوم چې پورې اٹیچ شوي دي دې ته پولیسوم وایي او دای سټرکچر شنو نن مونږه سوې مونږه داس دکلو چې رایبوسوم څه شي دی دا سمال ډینس ګرینولر ارګانیلز دی چې په سایټوپلازم کې فری فارم کې دی یا اٹیچ کې دی دا ډیر امپورټنت خبره چې مونږه وکړه هغه مونږ د کمپوزیشن وی چې دا رایبو نیوکلیو پروټین دی یعنی دا آر این اے او د پروټین نه جوړ دی بیا هم د دې مونږه د سیډیمنټیشن په والی سره وی چې د پرو کیریاټ ایم سی کیوز راشي نو هغه 70s دی او که د یو کیریاټ راشي نو هغه 80s دی دا خبره او ایکسپشن هم پکې عمومي او د دې کار سو هغه پروټین سنتیسیس السلام علیکم ګورینو ماشومان نن موږ وایو ګالجی باډیز سیل ارګانیل له دا هم په سایټوپلازم کې موجود ده په سایټوپلازم کې دا په کوم ځای کې موجود ده دا د اندوپلازمیک ریټیکولم نه بعد کې په دې ترس پرته ده د دې دا سټرکچر هم په دې پر ډیفینیشن کې لږ واضح شي دې ډیفینیشن موږ سره ګالجی باډی consist of a system of membrane bounded state the membrane bounded state they consist of flattened sacs called cisternae the flattened sac na the yoyo sac na da roga da au sa she jul kalle the yoyo flattened sac ta munga cisternae nu wayu au da payo bal da pas da shanti prati ye pura yo gede shanti yo bandali rok kalle sa ko ta wayu chi stake yo bandali rok kalle de pura او د یو یو انډیویډوال پارت ته مونږه سیستر نه وایو د دې سیستر نه بارا کې مونږه بل پکم ځای کې وایلې و بل مونږه وایلې چې دلته هم سیستر نه د اندوپلازمیک ریټیکولم کې خو دواړو کې فرق دا دی چې د اندوپلازمیک ریټیکولم سیستر نه فزیکلی کنیکټډ و د یو بل سره کنیکټډ و او دا فزیکلی کنیکټډ نه ده دا جدا جدا پراته دي د یو بل نه نو دا ډیفرنس په یاد لري د دې ډیسکوري بارا کې وو چې دا ایتالین سایټالوجیسټو کیمیلیو ګالجی هغه په 1898 کې دا ډیسکور کړی و په سټینینګ میتھډ دا تا ته یاد ولي دا په څه کې موجود نه دا ډېر ایم سی کیوز راځي دي چې ګالجی باډیز آر پریزنت ان د فالوینګ ارګانیلز ایکسپټ د فالوینګ کې به بیا تاسو سره لیکي د فالوینګ سټرکچر ایکسپټ نو ته به لیکي چې پروکیریاټ کې نه ځکه دا डबल मेम्ब्रेन बाउंडेड स्ट्रक्चर है प्रोकैरियोट की नहीं आरबीसी की नहीं मैच्योर स्पर्म की नहीं दगो जिंदगी चले दे से नो दा लक टाइम दा मैच्योर स्पर्म चले या मोटिलिटी की नोडीर माइटोकांड्रिया पकी और दल तब ने ऑर्गेनिक्स आरबीसी की कमी जा रही वजह दई छे दा उड़ के स्ट्रक्चर दे छे माइटोकांड्रिया पके सॉरी हीमोग्लोबिन पके ले रही आरबीसी की हीमोग्लोबिन ही ऑक्सीजन कैरिंग पर بیان دی کیمیکل کمپوزیشن بارا کی کمون گوئی دا باقی ارگانیل پر شندم دا پروٹین لیپیڈ او کاربوہائیڈریٹ او گلائکو پروٹین نا جوڑ دے پپلان کی دی سسٹم نے تمون ڈیکٹائیوسوم گوئی دے تمون پپلان کے ڈیکٹائیوسوم گوئی او دا دی دو فیسو نا دی یعنی کمون گوئی سٹرکچر ہوئی کنا نو دو فیسی زی دی یو سیس فیس او بل ٹرانس فیس نو سیس فیس چی دی دا ٹوورڈ دا نیوکلیس تی او ٹرانس فیس اوے فرام دا نیوکلیس تی دا دی نور نمون ہون دی یعنی دا کنکیو لینز په شان دی موږ وایو دا کنکیو دا او دا ترانس دی دا کنویکس په شان دی وایو تا موږ دی تا کنویکس فیس هم وایو یا بیا موږ دی تا وایو چې دا پراکسیمل لی نیز دی دی نیوکلیس تا کنه او دا ڈسٹل لی
بیا مونږ وایو د دې ته بل نوم چې دا فارمینګ فیس دی دلته سیزونه انټر کیږي بیا به جوړیږي او دلته میچیور شوي نوموږ دا میچیورینګ فیس دی دا نومونه ورته نور وایو د دې فنکشن چې دی نو امپورټنټ فنکشن د دې پیکیجینګ دی سیزونه ریپ اپ کوي یعنی فینیش کوي او یو یو پیکیجی کی بندی کی صحیح ده دی کې فینیش کی هلته جوړ شي په انډوپلازمک ریټیکولم کې دی کې بیا فینیش شي سیل سیکریشن کراوې ډیش سیزونه دي چې هغه داری ریلیز کوي لکه سیل وال چې دی موډیفیکیشن کوي د سیزونو گلایکو پروټین موډیفای کوي یعنی د پروټین سره ګلوکوز ملاوي گلایکو پروټین تیرو وي او گلایکو لیپید تیرو وي نو دا موډیفیکیشن کوي سنتیسیس کوي د سیزونو لکه د پولی سیکارای ट्रांसपोर्टेशन के हेल्प हुई द सेल सिक्रीशन कई खास तौर पर डाइजेस्टिव एंजाइम सिक्रीट कई और पेंक्रियास की इन सिंथेसिस ऑफ प्राइमरी सेल वॉल हेल्प कई और सरफेस एरिया द सेल मेम्ब्रेन सेवा कई द मुंग अनन उवे गल जी बॉडी जागे डेफिनेशन हम उवे छि दा डेरशे सिस्टम ने ना यो बंडल ले और द एंडोप्लाज्मिक रेटिकुलम ने नेक्स्ट साइटोप्लाज्म की मौजूदगी बेर दे मुंगा साइडलेस नोम केमिलियो गल्जी 1898 डिस्क्राइब को بیم د دې نور نمونه مو وی چې دا ګلجی باډی دا ګلجی کمپلیکس هم دی او ګلجی اپریټس هم دی په پلان کې دی وی سیستر نه ته ډکټایسوم وي د دې سیستر نه ولې انډوپلازمیک ریټیکولم د سیستر نه منس کې فرق دا دی چې انډوپلازمیک ریټیکولم کې دا اپس کې فزیکلی کنیکټډ وي جبکې دا سیستر نه چې دا کنیکټډ نه دی فزیکلی بیا موږ د دې سټرکچر کې دی دوه فیسونه وي یو سیس فیس بل ترانس فیس دا الټرنیټ نمونه مو وی او سیس ٹوورڈ دا نیوکلیس اور ٹرانس ٹوورڈ دا سیل میمبرین یا اوے فرام دا نیوکلیس او فنکشن کیم امپورٹنٹ فنکشن پیکیجنگ سیل سیکریشن موڈیفیکیشن سنتھیسس اف پولی سیکرائیڈ انکریز دا سرفیس ایریا او سر ڈائیجسٹو انزائم ریلیز کئی ہوپ چی دا لیکچر ما سمپلیفائی کڑی او ستاسو په سمجھ کې براغلی بل لیکچر پورې اجازه راکئی الله حافظ السلام علیکم نن زمونږه دا ڈسکشن ٹاپک تے لائسوسوم د نوم نه دا واضحیږي چې لایسو مین سپلیټنګ سوما مین باډي دا هغه باډي دا هغه ارګنل چې په سپلیټنګ کې ملوث دی د سیزونو تول پول کوي یعنی ډایجیشن یې کوي موږ د دې نه مخکې انډوپلازمیک ریټیکولم او ګلجی باډیز ویلي وو موږ ته پته وه چې په انډوپلازمیک ریټیکولم کې به سیزونه پیدا کېدو جوړېده به او لکه بیا به کوم ځای موډیفایډ کېده په ګالجی باډیز کې نو دا هم دا کم لایسوسوم چې دی دا هلته جوړ شي او په ګالجی باډیز کې موډیفایډ چې دی دا انزایم او بیا دا څه کې دا بهر راوځي نو چې بهر دلته څنګه د دې نه راوځي د سرفیس نه نو موږ ورته څه دی ویزیکل ته پرایمری لایسوسوم چې دلته بهر راشي دې ته موږ پرایمری لایسوسوم وایو ډیفینیشن ته ګوره ډینس ته راونډیډ دی سنگل میمبرین باونډیډ ارګنلز هیوینګ ڈائجسٹیو انزائم دا په سنگل میمبرین کې بند یو ارګنلز دی چې پای کې دننه انزائم دی نو څومره سمپل سټرکچر شو ڈسکوری ڈی ڈو کړی و 1949 کې کیمیکل کمپوزیشن کې پروټین دی لیپیډ دی او انزائم دی دا ډیرو ارګنلز دغه کیمیکل کمپوزیشن دی ڈایمیټر یې د 0.1 نه د 1 مایکرومیټر پورې دی انتهایی وړوکی دی که د سټرکچر خبرې وکړو نو سنگل میمبرین دی هغې کې دننه انزایم دی 50 ټایپ ډفرنټ انزایم دی کې موجود دي لکه کم کم هایډرولیزیز دی پکې هایډرولایټک انزایم دی او ایسیډ فاسفټیز دی پرایمری لایسوسوم او سیکنډری لایسوسوم کنسپټ دا دی چې پرایمری لایسوسوم ما تاسو ته وویل چې دا کله بډف شي د دې ځای نه دا پرایمری لایسوسوم دی سیکنډری لایسوسوم به کم یو ته وایو هغې ته به وایو چې د بهر نه کله خوراک راشي لکه دا سیل کله چې خوراک وکړي د بهر نه نو هغې ته موږ څه وایو لیټ سے دی انډوسایټوسیز وکړو دا خوراک یې انګلف کو نو سیل څه کوي د دې نه ګیر چاپیره سي ویکیول جوړوي نو دا ویکیول بیا څه کوي دا ستاسره چې کوم ویزیکل دی دا به د دې سره اټیچ شي یعنی دا به دلته د دې سره داسې اټیچ شي د څه دپاره چې دا انزایم ملور کی او دا خوراک ډایجسټ کی نو کله چې دا اټیچ شي دې ته موږ سیکنډری لایسوسوم وایو او دې ته یوازې فیګوسوم وایو دا خوراک چې د بهر نه راغی دا ویکیول ته جوړ شو دا فیګوسوم دی چې دا سره اټیچ شو بیا ته څه وایو بیا ته وایو فیګولایسوسوم او د فیبو لایسوسوم بل نوم سره سیکنډری لایسوسوم نو پرایمری لایسوسوم چې څنګه ریلیز شو دا پرایمری لایسوسوم بیا چې کله د دې فیګوسوم سره اټیچ شو پلس فیګوسوم نو بیا د نوم ته موږ سوایو دې ته موږ ګوره دې درې واړو نومونه الګ الګ ولیکه دا ستا پرایمری لایسوسوم شو دا ستا فیګوسوم شو د بار نه چې پکې خوراک راغلی دی
او بیا داس تاسو سره شو فیگو لایسوسوم یا سیکنڈری اغه پرائمری او دا سیکنڈری شو سیکنڈری لایسوسوم شو خوب چې دا بس تاسو سمجھ کی راغلی بیا سوسایډل بیگ دی ته ولی ویلی او ډیډو چې دا ډیسکور کو نو دا ولی د چې دا سیل سکی دا په خپل خپل سیل آٹو فیگی کوي خپل ځان په خپل خوري ځان په خپل مړکولو ته سوې خودکشي نو دې خودکشي کوي لہذا سوسایډل بیگ نو میول کی هو فیگوسوم څه ته وی کله چې دا ویزیکل جوړ شي د بهر نه خوراک راشي دی ته فیگوسوم وي او چې کله سره لایسوسوم ټی چې نو بیا سیکنډری لایسوسوم دی دا په کم سیلونو کې ابانډنټ کم ځای برټول نه سی وای په ډبلیو بی سی کې یا په هغه سیلونو کې چې هغه انډوسایټوسیس کوي لکه مایکروفیج څه کوي بیکټیریا میکټیریا انګلف کوي داسې انګلف کوي فیگوسوم تی جوړی نو هلته به دا ډیری ځکه چې هلته ډایجیشن انټرا سیلولر ډایجیشن ضرورت ډیر دی دې فنکشن څه دي درې مین فنکشن دي انټرا سیلولر ډایجیشن کې انوالو دی یعنی په سیل کې دنده سیزونه ډایجیسټ کوي لارج کمپلیکس مالیکول چې دی هغه سمال سمپل ڈیفیوزیبل مالیکول ته کنورٹ کوي ڈیولپمنٹل پروسیس کې انوالو دی یعنی میٹامارفوسس چې څنګه کیږي یو ٹیٹ پول لے هغه چې خپل لارج ته کنورٹ کیږي فراک ته نو هغې پورې لکۍ هغه لکۍ پورې بیا نه وي یعنی په ٹیٹ پول پورې لکۍ او په لارج فراک پورې نه وي دا لکۍ تی چا کٹ کړه هغې کې رول د لایسوسوم دی نو موږ وایو دی په ډیولپمنٹل پروسیس کې چې دا ډیولپمنٹ کې پای کې دی رول پلے کو آٹوفیگی کې انوالو لے او آٹوفیگو فائدہ سره خپل ځان چې دی خوري نو دی په کم صورت کې ځان خوري ایکسیڈنٹ نه علاوه دی په هغه صورت کې ځان خوري چې کله دا سیل د کار نه یعنی ایجیټ سیل شي یا اوس مایٹوکانډریا د نور کار نه شي کوي ختم شو نو بیسوک ډایجسٹ کوي ختمی دی نو موږ وایو دی په اپاپټوسیس اپاپټوسیس مین پروګرام سیل ډیت پری پروګرام سیل ډیت د مخکې نه پتره چې دا سیل به په دې تاریخ په دې وخت مړ کیږي نو هغه څوک کوي هغه پروګرام سیل ډیت هغه لایسوسوم کوي بلی نیکروسیس نیکروسیس د انجری د وجې سیل ډیتی دا خو ښه پروګرام سیل ډیت دی د لایسوسوم کا مال فنکشننګ وشي نو سبه کیږي که دا خپل کار برابر نه کوي یا دی کې څه انزایم وغیرہ کمی نو سبه کیږي دوه غټ کنډیشن دي دا د میوټیشن د وجې یا شوی دی یا د کنجینایټل د وجې میوټیشن دي ته وایي چې څه چینج پکې راغلی دی په جینز کې یا بیا کنجینایټل دی او بای برت دی څنګه یو دی ګلایکوجینوسیس ټایپ ټو ګلایکوجینوسیس ټایپ ټو دی ته وایي چې نارملی ګلوکوز ګلایکوجن ته کنورټ شوی دی څه دپاره د بد وخت د پاره چې کله سیل په سټارویشن کې شي یعنی فاسټینګ کنډیشن یو خوراک نه ملاویږي سیل ته نو کم ګلایکوجن چې دو جمع کړي دی به واپس کنورټ کی ګلوکوز ته نو په هغې پروسیس کې ډېر شي انزایم انوال یو انزایم دی پکې ایسیډ مالټیز چې هغه ګلایکوجن کنورټ کوي ګلوکوز ته دا ایسیډ مالټیز نه ایبسنٹی نو چې ایسیډ مالټیز نه نو ګلایکوجن م نه کنورټ کیږي ګلوکوز ته ګلایکوجن به جمع کیږي په مسل او لیور کې دا به جمع شي او سبو ته وایو موږ وایو دته مایوپیتی د دردونه دی ته دا ریئر ډیزیز دی لکه د سیم نه چې کامن هسپتال ته روزا نه راځي خو ریئر په ماشومانو کې دا ډیزیز میلاویږي ټیساک ډیزیز اکثر ډایګنوز هم نشي او ماشوم رسته مړ شي ښه ټیساک ډیزیز ډیره ریئر ده دا لیپیډ کنورټ کیږي میټابالیزم یې کیږي ود د هیلپ آف بیټا هیگزوسامینیز دا بیټا هیگزوسامینیز چې دی که دا نه په لایسوسوم کې نو لیپیډ به نه کنورټ کیږي نو لیپیډ اکمولیشن به کیږي لیپیډ چې اکمولیټ شي نو په برین کې به هم اکمولیټ شي اور دې نه مینټل ریټارډیشن کیږي او بیا ته ډیت کیږي دومره خطرناک دی موږ نن د لایسوسوم په باره کې وویل لایسوسوم سپلیټنګ باډی ده دا راونډیډ سنگل میمبرین باونډیډ ده انسایډ پکې ډایجسټیو انزایم دی مور دین 50 ټایپس دي پکې او دا موږ له چا ډیسکور کړو ڈی ڈو 1949 کې دوه څه ویلو سوسایډل بیگ پرائمری او سیکنډری لایسوسوم بارا کې موږ وی چې پرائمری چې څنګه دا بډ اف شي د دینه بیا سیکنډری چې اوسره کم د انډوسایټوسیس کړه د فیگوسومې جوړ کړه د کدا غې سره ټیچ شي په کنډیشن کې ته موږ بیا وایو سیکنډری لایسوسوم ابنډنټ په چا کې موږ وی چې دا په هغه سیلونو کې چې کم انډوسایټوسیس کې انوالی سیل خوراک کم کوي انګلفمنټ کم سیلونه ډیر کوي یعنی مایکروفیج شنو هلته به دا ډیری درې فنکشن یو انټرا سیلولر ډایجیشن ډیولپمنټل پروسیس او آٹو فیگی په دې کې دا انوالو مال فنکشننګ دوه قسمونه دي ګلایکوجینوسیس ټایپ ټو دی او ټیساک ډیزیز دی ګلایکوجینوسیس د ګلایکوجن نه یاد کړه چې ګلایکوجن پکې نه کنورټ کیږي ګلوکوز دا او ټیساک کې لیپیډ نه کنورټ کیږي د خپل انزایم ډیفیشنسی د وجې
نو هوب چې دا بس تاسو سمجھ کې راغلی بل لیکچر پورې اجازت راکا الله حافظ Starting in the name of Allah, the most beneficent, the most merciful. Nan mamunga pa biology ki wayu peroxisome, chagita microbodiesum wai. Peroxisome bilkul da lysosome pashan de. Sang chi mung lysosome wai liu, daagi lysosome pashan vesicle le. Single membrane ki danana enzyme di. Khud di difference re daagi na da di enzyme badal qismu na di. Single membrane bounded structure just like lysosome present in the eukaryotic cell. Chunki membrane bounded de no da pa eukaryotic cell ki maujood de aw single membrane de pe opake pake enzyme di. Khud di enzyme badal li da lysosome na discovery cha kade wa D. Du kade wa 1965 ke aw pa liver cell ke. Da num yo tazaka war kade wa da because of its involvement in the decomposition of hydrogen peroxide chunki da hydrogen peroxide decompose kai hydrogen peroxide yo corrosive compound de che aga chemical de che paida ki ki pasel ki da reaction pa dauran ke cell corrosive nature lari hydrogen peroxide bata su lidle mi store ke pa botal ki razi aw mung pe jarasim wagaira na che kam cellune safa ko aga pe safai pe ko نو اینٹی سیپٹک تے ہو پا سیل کی پیدا کی گئے چونکہ کوروزیو نے چری دے سیل ختمی نو لہٰذا دا دی ختمول ضروری دی او دا دی ختمول دا پارا انزائم پا کم زائی کی دی آگا پا ہائیڈروجن پر اکسائیڈ کی دی دا دی کمپوزیشن چلے آگا انزائم پر اکسیسوم کی دی دا دی کمپوزیشن چلے پروٹینز دی لپیڈز دی او انزائم دی پروٹین لپیڈ انزائم پڑیر ارگنیلز کی موجودی پدی کی موجود دی خود دی انزائم چی دی اگا خاص طور پر اکسیڈیزیس چی کم دی لکا کیٹالیز دا پک دیر ابنڈنٹ تی او دی دو جی ہائیڈروجن پر اکسائیڈ کنورٹ کی گی واٹر تا او اکسیجن تا دا دغی دو جی دا نومیم پر اکسیسوم دی سٹرکچر دی چی دی کراغی خبرو کنو دا سنگل میمبرین باؤنڈیڈ ارگنیلز دی راؤنڈ ان سٹرکچر دی او 0.5 مایکرومیٹر ڈائمیٹر دی دا موجود پا کمزے کی لوکیشن ہی کمزے دے لیوز آف پلانٹ کی پلانٹ خبر رکھو کندہ پا لیوز کی موجودی التا فوٹو ریسپائریشن کی او لیور او کڈنی کی موجودی دا چھا پا لیور او کڈنی کی دا انسان موجودی دا فنکشن اس رے ہیلپ ان فوٹو ریسپائریشن ان پلانٹ پا پلانٹ کی دا پا لیوز کی او التا فوٹو ریسپائریشن کی فوٹو ریسپائریشن یو بدل پراسس دے دا عام ریسپائریشن ندے دا خاص قسم سیچویشن کی چکلا دا پلانٹ سٹومیٹا کلوز شی نو آل تا بیا دا کاربن ڈائی اکسائیڈ کنسنٹریشن کم شی و دا اکسیجن سیوا شی نو بیا سکی بیا پلانٹ چی دے اغا روبیسکو انزائم ڈویل نیچر دے فور چپٹر کی بھائی ہوا ہے نو بیا دا کاربن ڈائی اکسائیڈ پزے دا سب فکسیشن شروع کی دا اکسیجن نو اغا یو ویسٹ فول فراسیز دے چی پا پلانٹ کی گی نو پاگی کم دے ہیلپ کوئی پروٹیکٹ The cell from corrosive effect of hydrogen peroxide, the corrosive effect ne bach kai, detoxification ki the alcohol che sok istimal hai, aga alcohol detoxify kai, helps in lipid metabolism, the lipid po metabolism ki help kai. Mungnan peroxisome hui, deta microbodiesum hui, the single membrane bounded organelles di just like lysosome, da the endoplasmic reticulum na tayari ghi. او د دې ډیسکوري چې هغه ڈی ڈو کړی و 1965 کې کمپوزیشن یې پروټین لیپیډ انزایم دی انزایم کې خاص طور تعالی کیټالیز یا د ولي د دې سټرکچر چې دی هغه سنگل میمبرین دی راوند 0.5 مایکرومیټر دی ډایمیټر دی لوکیشن یې لیوز اف پلانټ دی لیور او کډنی کې موجودی فنکشن چې دی هغه فوټو ریسپایریشن کوي د کوروزیو افیکټ نه بچ کوي پلانټ ډیټاکسیفیکیشن اف الکوهل کوي او میټابولیزم اف لپٹ کرا ہوئی ہوپ چیدہ بستہ سو سمجھ کی راغلی نیکس ٹاپک پر اجازت رکھا اللہ حافظ سٹارٹنگ ان دا نیم آف اللہ دا موسٹ گریشیس دا موسٹ مرسیفل نن با بایولوجی کی زمونگ دا ڈسکشن ٹافی کی گلائی اکسیسوم سنگ چی مونگ لائسوسوم ہوئی بیم پر اکسیسوم ہوئی دا سب سیلولر باڈی دا گلائی اکسیسوم خود دی کی مین خبر چیتا تا یاد ولی اغا دو خبری دی یو خدا صرف پا پلانٹ کی پا اینیمل کی نی بلد دی یو خاص فنکشن دی چی دا مونگ لے دا فیٹس نا گلوکوز جوڑی دا دو پوانٹو نا چیتا تا یادی گلائی گلائکو اکسیسوم باندھے با گلائی اکسیسوم باندھے با ریٹن کی ہر سکوے شی دا بتا تا دیر آسان شی واٹ از گلایا اکسیسوم سب سیلولر باڈیز کورڈ بائی سنگل میمبرین کنٹیننگ انزائم اینڈ فاؤنڈ اونلی ان پلانٹ سیل
دا ڈیفینیشن دے چھتا سب سیلولر باڈی دے دینے گے چھا پھر سنگل میمبرین نے ادا صرف پا پلانٹ سیل کی موجودی دا دی سٹرکچر چھتے اگا سفیریکل لے سنگل میمبرین باؤنڈیڈ دے پکی پکی کم کم انزائم دی مینلی پکی گلائیوکالک ایسیڈ اکسیڈیز اور کیٹالیز دی دا گلائیوکالک ایسیڈ دے زکا دا گلائی اکسیسوم دے نو دا دی نوم دا دی یو سائیکل رن کئی دا دا آگا سائیکل نوم دے گلایا اکسیلیٹ سائیکل نو زکا دا گلایا اکسیسوم دے دا دی لوکیشن کم زائی دے دا پا کم زائی کی موجودی نو دا پا پلان کی مو مخ کی ہوئی او پا پلان کی بیا پا کم پلان کی چھے آئیلی او پا سیڈ کی نو سیڈ رچ لپڈ رچ سیڈز کی لکا کیسٹرائل او سویابین کی موجود دی دا ایپسینڈی پا لپڈ پور سیڈ کی یعنی پی پلان کی دا موجود دی زکا آلتا ردی ضرورت نشتا آلتا لپڈ پا سیل کی یا پا سیڈ کی نشتا دا دی فنکشن سرے کنورجن آف فیٹی ایسیڈ انٹو کاربوہائیڈریٹ تھرو گلایا اکسیلیٹ سائیکل دا کنورجن کئی دا کاربوہائیڈریٹ تا دا سو دا لپڈ یعنی کم سیڈ چی جرمینیٹ کی ینگ سیڈ او پائی کی آئیلی او تا پزمکا کی خودو چی دا جرمینیٹ شی نو پا داغ دوران کی چونکی گلوکوز نئی فوٹو سنتیسیز نشی کولے پلانٹ نو پا دی کی سیدی دی ینگ ایمبریو لب خوراک سو کور کے پی دی سیڈ کی چی دا سٹور خوراک دے او دا سٹور خوراک خو منگووی چی ان دا فارم آف لپڈ دے نو لپڈ نشی یوٹیلائز کولے دا دی لپڈ کنورجن پکار دے گلوکوز تا اگے تو گلوکو نیوجینیسس دا گلوکو نیوجینیسس بسو کئی گلائی اکسیسوم نو دا دی مین کار دا شو او میٹابالیزم آف لپڈ کرا ہوئی مونگ نن گلائی اکسیسوم ہوئی چھ دا سب سیلولر باڈی دا اونلی ان پلانٹ سیل موجود دا مین کار اسرے فیٹ سی دی لپڈ سی دی اگے کنورجن کئی پ لپڈ پا لپڈ رچ سیٹ کی چاہتا ہے کنورٹ کی گلوکوز تھا یعنی گلوکو نیوجینیسس کی نو دا دی جرمینیٹنگ سیٹ پکار راضی باقی دی دی سٹرکچر ہم آگا شان سپیریکل سٹرکچر دے سنگل میمبرین دے پی لوکیشن ہی لپڈ رچ سیٹ دی او دا پا پی پلانٹ کی ایبسینٹی یا پاگا سیٹ کی ایبسینٹی کمزے چھو آئل نشتا زکال تر دے فنکشن نشتا او دا مین فنکشن چھے دے گلوکو نیوجینیسس دا یاد آوا امید لرم چې دا بستا سمجھ کی راغلی بل لیکچر پوری اجازت راکئی اللہ حافظ السلام علیکم نن بمونگا بایولوجی کی ڈسکس کو سائٹو سکیلیٹن سائٹو مین سیل اور سکیلیٹن مین ڈانچا سنگ چی دا ڈکو ڈانچا یغا پورا باڑائی دا پارا سکی سپورٹ ورکی سٹرینت ورکی یو خاص شیپ ورکی باڑائی لا دا غشان پا انڈیویجول سیل کی هم دننا دا پروٹین نا جوڑ کری فائبری چی آغا سیل تا سپورٹ ورکی سٹرینت ورکی او یو خاص شیپ ورکی او جوڑ دا سنی دا پروٹین نا سیل مونگ ڈسکرائب کرے دے مونگ وی پا سیل کی سائٹوپلازمی پا دی سائٹوپلازم کی دننا دا سپورٹ دا پارا دا فلوئڈ فارٹ دے دا دا اوبو نا جوڑ لے مینلی پکی ڈیری پکی اوب دی نو دے کی دا سے سپورٹنگ فائبرز دی او آغا فائبرز دا سنا جوڑ لی پروٹین نا دا پروٹین نا جوڑ لی او سکی دیل سٹرینت ورکی شیپ ورکی ڈیفینیشن بے سنگ کو سکیلیٹن آف پروٹین فائبرز دیٹ ایکسٹینڈ تھرو آؤٹ دا سائٹوپلازم اینڈ دیٹ پرووائڈ سٹرینت ٹو دا سیل بس دا ڈیفینیشن شو بیا د دې ډیسکوري مونږ له چا کړې و کولز اف کله کړې و 1928 کې خو بعد کې یو بل ساينټیسټ راغی کوهن هغه وی چې ټیک ته دای کنفرم هم کړو چې او فایبر شته دی کې او د پروټین نه جوړ دی خو هغه له کلاسیفیکیشن هم کو په درې مختلف مایکرو ټیوبولز مایکرو فیلامنٹس او انټرمیډیټ فیلامنٹ کې هغه څه کړو کلاسیفای کړو نو کلاسیفیکیشن یې هم وکړو د دې کمپوزیشن چې دا د پروټین نه جوړ دی هغه مختلف قسمه پروټین دی لکه یو پروټین چې دی هغه ټیوبولین دی اکټین دی مایوسین دی ټروپومایوسین دی او کیراټین دی د دې ټولو پروټین نه دا جوړي خو د هر یو الګ الګ کمپوزیشن دی اوس په مونږ ووایو چې یو ډیسکس کو وړومبی یو څوک دی مایکرو ټیوبولز د ټیوبز نه یادوه ټیوبز د سلینډر په شانې د دې شیپ هم سلینډریکلی د دې سایز چې دی 25 نینومیټر دی ډایمیټر نو دا په ټولو کې تیکیسټ دی په دې درې وړو کې د ټولو نه موټا څوک دی هغه مایکرو ټیوبولز دی ولې دا 25 نینومیټر دی 7 نینومیټر مایکرو فیلامنٹ دی دا د ټولو نه تینیسټ دی دا نری دی او انټرمیډیټ فیلامنٹ چې دی هغه 10 نینومیټر دی نو د دې دواړو په مینس کې دی یعنی 10 د 7 او 25 په مینس کې نو د دې کم ډایمیټر چې دی د دواړو په مینس کې دی د دې شیپ کو ګورو هالو اینڈ سلینډریکل لے هغه د سلینډر په شان دی پکی خالی دی
هالو دي او د سلندر پشان دي مايكروفيلامنتس فيلامنتس داغي ته وي کنه نو دا لانګ او تین دي دا لانګ او تین د دې شیپ ته جب کی د انټرمیډیټ شیپ څنګه دي روپ لایک د رسۍ پشان رسی څنګه توشوی را توشوی رسی جوړ کړی کنه کور کې تو ګوره نو هغه توشوی را توشوی دی بلنا نو اقشن توشوی را توشوی دا اومده نو د دې نوم سره روپ لایک یا میز لایک در دې شیپ ته دا بیا انډیویجوال د سسنه جوړ دی نو تاسو دله جدا خانه جوړه کوي هغه کې دا کمپوزیشن د دې جدا ولي کوي د هر یو مانه خدا هیر شوی وس مخ کې چې مې اردو لیکچر لیکونو بیا هغه کې مې یاد شو چې دا دی خپل مایکرو ټیوبول چې دی هغه د ټیوبولین نه جوړ دی مایکرو فیلامنٹ چې دی هغه د ایکټین ٹروپونین او مایوسین نه روغ دی او انټرمیډیټ فیلامنٹ د کیراټین وغیرہ نه جوړ دی نو دالته مونږ کمپوزیشن لیکو دا ورالو کنه د مایکرو د سایټوسکیلیټن بیا د مایکرو فیلامنٹ او مایکرو ټیوبول او انټرمیډیټ ټیوبول الگ الگ مونږ بیا دلته ولیکو د دې فنکشن سره نو فنکشن ای اوورال فنکشن ای سری سپورٹ سٹرینت او شیپ دا پا دری وارو کیو لی کچی سپورٹ او سٹرینت او شیپ دا غی دا پارا ریسپانسیبل لی سایٹو سکیلیٹن دا دی خصوصی کار دا دی چی دا دی نا سیلیا جوڑی دا مایکرو ٹیوبیولز نا کم چی سلینڈر پشان دی دا غی نا سیلیا جوڑی فلیجیلا تی جوڑی او سنٹریولز تی جوڑی سیلیا او فلیجیلا سکاری فلیجیلا بم لیدلی لکه دا پیرامیشیم دی نو د پیرامیشیم په باډی پورې بهر داسې ډېر شی سیلیای او د سیلیا کار سره لوکوموشن په مومنټ کې هیلپ کراوي نو دا په مومنټ کې هیلپ کراوي دویم نمبر کتا سو کلیمیډوموناس لیدلې نو دا غیر سره د سی فلیجیلا دی دا فلیجیلم د چانه جوړی د مایکرو ټیوبول نه دا سیلیا او فلیجیلا به مونږ په نیکسټ لیکچر کې وایو نو بیا به نور کلیئر شي دا د مایکرو ټیوبول نه روغ دی او لوکوموټری ارګنز دی بیا سنٹریولز تم ڈیرائیو ڈی سنٹریولز شے دے سنٹریول پا سیل ڈیویجن کی پکار رازی لتا نیوکلیس نبار باڈیز دی او سپنڈل فارمیشن جوڑی یعنی سی سپنڈل جوڑی نمونگا ویلی شو جو پا سپنڈل فائبر جوڑو لو کی دا مایکرو ٹیوبول رول شو او ٹرانسپورٹ اپ میٹیریل کراوی پا دی سائٹو پلازم کی میٹیریل دیو زین ابل زیت زی نواغی کی ہیلپ کئی جبکی دا دی فنکشن چی دے اغم مینلی خدا خود ټولو یو شانو خو سایکلوسیس دی واټ از سایکلوسیس سایکلوسیس ویو لایک مومنٹ دی د سایټوپلازم دا سایټوپلازم ار وخت داسې مومنٹ کوي سټریم لایک یا ویو لایک مومنٹ کوي چې میټیریل یو ځینې بل ځای ته پیمزي نو هغه سایکلوسیس کې مدد کوي امیبوئید مومنٹ دا امیبا یو خاص قسم مومنٹ دی هغه داسې سوډوفوډ یا روغي او دې سوډوفوډیا په ذریعه مخکې ځي نو هغه هم د مایکروفیلامنٹ نه روغي دی او فارمیشن اف سیڈوپوڈیا دا سیڈوپوڈیا چی روغ کڑا می بالا اگے کی ہیلپ کئی انٹرمیڈیٹ فیلامنٹ سکار دے دومرا مین رول نہ دے خو اٹیچمنٹ اف مسل سیل مسل اٹیچ کئی او دا غین علاوہ دا باقی او سرا پلوکوموشن کی ہیلپ کرا ہوئی مونگ نن سائٹو سکیلیٹن اوی امید دستا سو پا سمجھ کی راغلی یو لگی ریوائز کو دا سائٹو سکیلیٹن ڈیفینیشن سیمفل داو چې دا هغه سپورټینګ فایبرز دي د پروټین چې دا ایکسټینډ شوی دي تھرو اوټ د سایټوپلازم کې او رول یې سره رول د هر یو جدا جدا مونږ بیا اوی چا ډیسکور کړیو هغه یاد کا کولزف 1928 او بیا بعد کې کوهین ساينټیسټو 1977 کې هغه کنفرم هم کړو او کلاسیفای هم کړو دې دریو ته هغه دریو نمونه سری مایکرو ټیوبول مایکرو فیلامنٹ او انټرمیډیټ فیلامنٹ دا ته مونږ په دې ډایمیټر په حساب هم دا نمونه برابر راځي دا وړو کوټې دی خو د دې نورو نه غټې د دې ټیوب نه یا دا ٹیوب سنگ دا پکی ٹیوب دے دا پین کا کولاو کی کنا پکی ٹیوب دے یعنی خالی زے دے پکی نو جی پکی خالی زے یا سلینڈر پشانی دا سلینڈر کل لے دا 7 نینو میٹر دے او دا لانگ او 3 دے او اگا روپ لائک پشان دے انٹرمیڈیٹ او انٹرمیڈیٹ درمیانا دی دوالو پا مینز کی رازی سائزی بیا مین کار چی دی مونگا اوی دا جنرلائز کار خود اٹولو یو شانو خود دی پکی کم چی ٹیوبیول لے اگی سیلیم جوڑا کلا او اغه فلیجیلم روغ کرا سنٹریول تیم روغ شوه دی دا پوینټ نو سره یاد کا دا مایکرو فیلامنٹ کما داغا چی دا غیر سره سایکلوسیس سٹریم لایک مومنٹ یاد کا او امیبوئید مومنٹ او انٹرمیڈیټ سره یاد کا چی دا دی نورو هیلپ کوي په لوکوموشن کې او دا مسل دا اٹیچمنٹ کار کوي صحیح او انډیویډوال کمپوزیشن به د خامخا راځي چې مایکرو ټیوبول د سن جوړلې ټیوبول ټکې دی پکې نو ټیوبولین دا ٹیوبولین پروٹین نه جوړلې مایکرو فیلامنٹس دا چونکی
د مومنت کار کوي د مسل سره تعلق دی او مسل سے مسل کی صحیح ایکٹین مایوسین او ٹروپو مایوسین او انٹرمیڈیٹ فلامنٹ چی دی اغا د سن روغ دی کیراٹین صحیح تے کیراٹین اسیم دومرا رول نہیں کنا جس بار پر سکن کی او ویختو کی کیراٹین پروٹین نو داغی دومرا رول نہیں کنا ڈیٹ گون دی ٹیشو دی نو مم وے چ انٹرمیڈیٹ دومرا رول نشتا خود دی نورو ہیلپ کی ہوپ دا بس تاسو سمجھ کی راغلی دا را روان لیکچر پر اجازت راکے اللہ حافظ starting in the name of Allah the most gracious the most merciful nan zamung topic te the discussion centrosome pas kitabuno ki centromere likali da yow she padi hawala de chi de do centromere na yow centrosome jod she was he mung structure guru bia banor pas samaj ki rashi centrosome pakam zai ki maujood de da the nucleus خواہ موجود دے او دا پا سیل ڈیویژن کی ہیلپ کی چکلا سیل ارادو کی چی سیل ڈیویژن کو دا دو تا ڈیوائیڈ شی مختلف زیونو تا مختلف سائیڈونو تا لڑ شی او سپنڈل جوڑ کی آغا سپنڈل بیا کروموسوم اڑی دا یو طرف نا بل طرف تا ارادو کی دا خورا دی سیمپل یو اوورویو شو وز دا دی من باقاعدہ ڈیفینیشن وای چی وٹ از سینٹروسوم سینٹروسوم از اے سمال باڈی لائنگ نیئر دا نیوکلیس پریزنٹ ان animal cell and lower plant cell and it has no membrane yo khode bara ki da khabar zaruri ya da ke chi da wada gundi body da nucleus kwa ta khode de membrane nishta aw da maujood sirf pa animal cell ki de aw pa lower plant ki pa higher plant ki da absent da pa ki nahi pa cell ki da di size sumra de 0.2 micrometer da di diameter de 0.3 na 0.5 micrometer a pore length de سٹرکچر د دې چې دی هغه انتهائی سمپل دی خو که تاسو ته غور وکړئ د دې په سټرکچر کې د ننه مایکرو ټیوبیولز دي او هغه مایکرو ټیوبیولز ان د فارم اف ټریپلیټ دي ټریپلیټ دي ته وایي چې په درې درې کې دي ګوره درې جوړه ده درې جوړه ده او دا ټولي جوړې سو دي دا نو دي نو په یو کې درې دي او ټولي نو دي نو موږ وایو دا 9 3 27 27 مایکرو ټیوبیول نه یو سینټرومیر روغ شوی دی او بل سینټرومیر دی ته په 90 انګل دی داسې پروت دی نو دا هم د 27 مایکرو ټیوبیول نه روغ دی او دا هم د 27 مایکرو ټیوبیول نه روغ شوی دی دا د سټرکچر شو کمپوزیشن یې څنګه دی موږ خو وایو چې دا د مایکرو ټیوبیول نه روغ ده او مایکرو ټیوبیول موږ په پچلا لیکچر کې ویلو چې دا د سنه روغ دی د ټیوبولین نه د ټیوبولین نه دا جوړ شو کیمیکل کمپوزیشن ټیوبولین پروټین شو فنکشن ډیر امپورټنت دی دا څه کار کوي سنټریول ایکټ ایز اے ایم ٹی او سی مایکرو ټیوبیول ارګنایزنګ سینټر دا مایکرو ټیوبیول څنګه ارګنایز کوي دا اوریجینیټنګ پوینټ دی چې د دې نه به دا جوړیږي او خاص طور د چا اوریجینیټنګ پوینټ دی د سپنڈل فارمیشن سپنڈل جوڑی دی دیز این سپنڈل جوڑی گی سٹارٹنگ پوائنٹ تے دی چا دا پارا دا سپنڈل دا پارا دویم نمبر ایٹ سپریٹ کروموسوم ڈیورنگ سیل ڈیویژن دا سپنڈل اسل روخ کرو دا سی کروموسومی نو اغا ہومولاگس پیر کی یو پیر یو طرف تا اوڑی بل بل طرف تا اوڑی یعنی دا کروموسوم یو پارٹ یو طرف تا اوڑی بل بل طرف تا پا سیل ڈیویژن کی چی دو سیلو نا جوڑی شی نو دا کروموسوم دا مومنٹ دا پارا دا ہیلپ کئی It separate chromosome during cell division. It help in the formation of cilia and flagella. Cilia and flagella locomotory organ di. Next lecture ki bhai mungu ayu aghe pa jodu lukim da centriole help kai. Connect head with tail of sperm. The tail of the head pa mans ki dil ta centriole di sperm. Au da di centriole kar sa de beating of tail. Pa di ki dir help kai chi da beating kai ka na da da flagella pa shan. No da help so kai da centriole da waji. د دین علاوه دا څه کوي کنیکټ کوي دا دواړه پارټونه کنیکټ کوي او دا په بیټینګ مومنټ کې هیلپ کوي دا سلوري فنکشن شو آسان غوندې وړوکې ټاپک ته سینټروسوم چې د دوو سینټرومیر نه جوړ لري هغه یو بل ته په رایټ انګل دی دا یو سینټرومیر د سنه روغ دی دا د 9 مایکرو ټیوبیول نه جوړ لري او هغه 9 مایکرو ټیوبیول چې دی هغه په ټریپلیټ فارم کې دي په درې درې کې نو هغه ټریپلیټ لچ په 9 کې زره ورکو یعنی د 27 مایکرو ټیوبیول نه یو سینټریول جوړ لري او په یو سینټروسوم کې بیا دوه مایکرو دوا سینٹرومیر دی ٹیک شو دای شو سٹرکچر بیا ردی فنکشن دا دے چی دا سکی مین کار دا دی سکی دا ایم ٹی او سی دی دا دینا سپنڈل فارمیشن جوڑی گی او آغا سپنڈل چی دی نو آغا سپنڈل کروموسوم اویو دی ڈیورنگ سیل ڈیویژن دا پا کم که پخپلا ڈیوائیڈ شی دا سینٹروسوم پخپلا ریپلیکیٹ کی گی
ان دا اس فیز اف سیل سائیکل کله چې دا سیل سائیکل اس فیز نو دا دوه ته تقسیم شي یو طرف ته راشي او بل بل طرف ته اسی خو سنتروسوم یو وي د نیوکلیس خوا ته خو چې کله سیل ډیویژن کیږي دا دوه ته ډیوایډ شي یو طرف ته لړ شي او بل بل طرف ته نو دا ایم سی کیوز لیا یاد کړئ چې دی ریفلیکیشن کله کیږي ډیورنګ اس فیز اف دا سیل سائیکل هوپ چې دا ټاپک پستا سمجھ کی راغلی بل ټاپک پورې اجازه راکړي الله حافظ In the name of Allah, the most gracious, the most merciful. Nan bamunga biology ki vayu cilia and flagella. Dwala chidinu locomotory argandi. Aw the sapakar razi the locomotion. Definition by munga uku microscopic hair-like structure di present extracellularly and responsible for locomotion. Da the organism bahar mojudi the locomotion the pari or the vikhtapashan mamuli. مایکروسکوپک دی ډیر واړه دی لکه ښکاري نه مایکروسکوپک دی او سیلی او فلیجیلا کې بیا آپس کې څه ډفرنسز دی څه سیمیلارټیز دی نو چې دم ووي نو تاسو ته به دا کور شي چې سیلی او فلیجیلا صحیح نو مخکې له دې ډفرنسز وایو چې دا دواړه خو لوکوموټری ارګن دی خو دې کې بنیادی فرق سره بنیادی فرق یا دی په لین کې دی یا په نمبر کې دی په لین کې داسې فرق دی چې د دې لین چې ده نو د سیلیا ډیره شارټ ده جبکې د فلیجیلا لانګ ده کوم ځای چې تاسو فلیجیلا وینئ لکه لایک فار ایگزامپل دا کلیمیډوموناس دی که نه نو دا د دې لانګ لانګ فلیجیلا دي جبکې سیلیا چې لکه اوس پیرامیشیم شو نو د دې پیرامیشیم سیلیا په ټوله باډۍ باندې د پاسه دي خو شارټ دي داسې واړه واړه دي نو یو فرق دا شو چې دا شارټ دي دا لانګ دي دویمې په نمبر کې فرق دی نمبر کې څنګه فرق دی سیلی اچ دی دا مینی ان نمبری مینی تھاؤزنڈ ان نمبری لکه مثلا فیو تھاؤزنڈ ان پیرامیشیم کدی پیرامیشیم تو گورے نو پدی داسی پزرگونو سیلیا جوڑی شوی جب کہ فلیجیلا چی دا بیا یوی او یا بدوی یو پس کیس کی لکه کو سپم شکل تا سو گورے سپم نو پای پوری داسی یو فلیجیلا دا دونه دی یو دا یا بیا کتا سو گورے دو پکم زائی کی دی کلیمیڈوموناس کلیمیڈوموناس کی دا سی دو فلیجی لم دی نو مونگا وایو چی دا یا یو دی یا دو دی یا یو سو دی لگ دیرم کی دیشی دی سی ارگینزم لی دلی شوی دی لگا بیکٹیریا کی او دیرم کی دیشی یوم کی دیشی او دیرم کی دیشی دو ام خو لگ شانتی دی پزرگونو ندی سنگا چی دا سیلیا دی نو مونگا وایو دا چی دی دا دی نمبر دا سیلیا دا تاؤزنڈز کی دی او دا فلیجیلا دا لگ دی فیول ان نمبر دی سیمیلارٹیز بٹوین سیلی اینڈ فلیجیلا دوڑو کہ وہ یو شان والے سر یو شان والے ددی پر سٹرکچر کی دے او فنکشن کی دے کمونگ ددی سٹرکچر تو گورو نو ددی سٹرکچر سنگ جوڑ دے لکہ لٹ سے دا غٹ یو چی دے دا فلیجیلا دے او دا ورو کوٹے چی دے دا سیلیا دے دا دوڑو یو شانی دا فلیجیلا چی دے نو دا دننا دو سنٹرلی اکوپائڈ مایکروٹیوبیول چا دے یو بلنا الگ الگ دی داسی او اغا پاپس کی برج دے اغی کنیکٹ کڑی دی جب کہ اسے پیریفرل مایکرو ٹیوبیول پکیم دی خواہ ان دا فارم آف ڈوپلیٹ دی دو دو دی داسی دو دو لگی دلی او پاپس کی اغا کنیکٹ دی داسی دے پورا ایریا تا یا دی انٹرنل سٹرکچر تا مونگ سوئی دا ایکزونیم دی ایکزونیم چا جوڑ کو دے مایکرو ٹیوبیول دو دا سنٹرلی دی چی دے اومن نا جدا جدا دی او داسی فیوز دو دو دی چی نائن ان نمبر دی ان دا فارم آف ڈوپلیٹ بیا په دې ټول ایگزونیم د پاسه سده یو پلازما میمبرین دی هغه پلازما میمبرین د سی پرې ټولو دی دایمون کراس سیکشن اغستې دی او دا د اخره پورې رسیدلی دی دا د کمزې نه راوځي د فلیجیلا دا د بیزل باډی نه اصل کې دا د سیل د دندې نه بهر راوځي خو موجود بیا ایکسترا سیلولرلی موږ وایو دا د سیل نه بهر ده جبکہ سیم سٹرکچر دا چاہ دے دا سیلیا دے نو سیمیلارٹی یو پا سٹرکچر کے شو چھ بالکل سیمیلر سٹرکچر دی او دوے میں پا سکی دی یو دی کدل تا دا سپائی کیات کئی چھ کم دا سنٹرل شیت تے دا دین واخلا او دا پیریپرل مایکرو ٹیوبیول پورے دا کنیکشن چا کر لے دا ریڈیل سپوک جبکہ دل تا چھ دا کنیکشن کر لے دا بریج دے دے دا بریج ہوئی او دے دا سوئی ریڈیل سپوک ہوئی باقی نمونہ ہماتا استو ہوئی چھ پیریفرل مایکرو ٹیوبیول لی سنٹرل لی دا پاس پی پلازما میمبرین دے او دا ٹول لاندی دا چاسر کنیکٹی دا بیزل باڈی سر جبکی دویم سیمیلارٹی دا دے فا فنکشن کی دے فنکشن دا سیلی او دا فلیجیلا دا دوالو سدی لوکوموشن زیاد تر فنکشن لوکوموشن دے دا پا کامن کی دے دا فنکشن مینلی جوڑم دے دا
باقی ددین علاوه نور سه فنکشنیم کېدی شي لیکن ایون ان هیومن باډی اوم دا موجود دی که خپل ریسپایریټری سیستم اناټمی مونږ وګورو نو به پکې وینو چې دا هیر لایک سټرکچر په ټول ریسپایریټری ایرویز کې دی او هغه څه کار کوي داسې اپر مومنټ کې د هغې د وجه د سپوټم چې راځي د بلغم چې مونږ تو کوو دا د سیلیا د اپر مومنټ د وجې راځي د دې نه علاوه په سپم پورې وګورئ یوه لکۍ د پورې دا ټیل چې د سپم دی دا رسنه جوړ لی دا فلیجیلا ده هغې له مومنټ ورکوي لوکوموشن کې نو بنیادی کار یې لوکوموشن دی مونږ نن څه ووي سیلیا او فلیجیلا سیلیا او فلیجیلا مونږ وایي چې دا هیر لایک پروجیکشن دی چې د سیل نه بهر دی او سیل لوکوموشن کراوي دا مونږ آسان کو مونږ د دې ډفرنسز جدا ووي او سیمیلارټیز هم جدا ووي ډفرنسز یې دوه ان کیس آف نمبر د دې نمبر کې فرق هو دویم په لیند کې فرق هو لیند د سیلیا واړه واړه دي شارټ تلکه او د فلیجیلا لانگ دا سر ٹرمینالوجی سی دی لکه شارٹ او لانگ دا با پا انگلیش کی زکا استعمال ہو جی دا تاسو لکی ہوں پا انگلیش کی اکثر لکان کمنٹس کی لکی چی دا ہر شی مانا کوا نو لکه اوس دا سر ٹکی پا پختو کی را جذب شوی دی تم خو بیا لکی نو آسانی کی ویر تم لکه شارٹ تے او لانگ دے خان نو دا ٹکی با کی استعمال ہو نمبر چی دے نو سر نمبر کی سیوا دی او څه کم دي سیلیا چې دي هغه په تاوزنډ دي لکه د پیرامیشم نه ګیر چاپېره وګوره او د چا نمبر چې دی هغه لږ دي لکه یو دوه لکه مثلا کلیمیډوموناس کې سپم سیل کې د دې نمبر کم دي بیا د دې که سیمیلارټیز وګورو هغه هم دوه دي یو به سټرکچر ډسکرایب کړي چې دواړو سټرکچر یو شان د اناټمي به ووایي چې دې کې اکزونیم دی او د پاسه پې میمبرین دی په اکزونیم کې سنټرل مایکروټیوبیول دی او پیریپرل مایکروټیوبیول دی او دا د کم ځای نه راشي دي د بیزل باډي نه د بیزل باډي سټرکچر به وایو را روان کې به وایو بکټیریا کې بیا ان شاء الله دې سټرکچر هم بیا نور هم په ډیټیل وایو خو دلته د دې پورې لیکل دي تاله سیلی او فلیجیلا بیا د سیلیم سیمیلر سټرکچر دی او فنکشن هم سیمیلر دی ځکه چې دواړه د لوکوموشن دپاره په کار راځي امید لرم چې دا به ستاسو سمجھ کې راغلی بل لیکچر پورې اجازت راکړه الله حافظ ان دا نیم آف اللہ دا موسٹ گریشیس دا موسٹ مرسیفل السلام علیکم خوگو سٹوڈنٹانو نن بمونگا وایو مایٹوکانڈریا مایٹوکانڈریا هم پا سائٹوپلازم کی موجودی ہے او دا مایٹوکانڈریا کار سدے مایٹوکانڈریا آداب ننو وایو سٹرکچر بایو وایو او چی چا ڈسکور کڑی وایو کمپوزیشن سرے دا ٹول بمونگ پا دی لیکچر کی وایو مایٹوکانڈریا ٹکی مانا دا مایٹو مین تریٹ کانڈریا مین گرینیولس نو پړومبی مایکروسکوپ چې دایلی د لیشي او هغه وخت خو دومره ډیولپ مایکروسکوپ نو نو دا تاته د تریټ پشان لګی دلی و د داګي پشان خو بعد کې چې الکترون مایکروسکوپ او جدید مایکروسکوپ یې رالی نو د دې شیپ مونږ ته څنګه ښکاري اول شیپ انډی پشان مونږ ته ښکاري لومبی بای ډیفینیشن وایو چې ډبل میمبرین باونډیډ سیلف ریپلیکیټنګ ارګنیلز پریزنٹ ان د سایټوپلازم اف یوکاریوٹ سیل یو خو دا خبر دی بارہ کی یادو چې ډبل میمبرین باونډډ ارګانل دی سیلف ریپلیکیټنګ باډی دی ته مونږ ولی وایو دی ته مونږ ځکه وایو چې دی کې خپل ډی ان ا دا ار ان ا دا رایبوسوم دی دا انډیپندنتلی ډیوایډ کیږي نو ضرورت ته نه راځي د نیوکلیس مونږ وایو دا سیلف ریپلیکیټنګ نه خپل ځان نه ریپلیکیټ کوي او دا ډیوایډ کوي ځان او په کومو سیلونو کې ډیری کم ځای چې د انرژي ضرورت دی دا پاور هاوس ته انرژي ورکوي نو چې په کومو سیلونو کې څنګه چې مسل سیل دی او فرسٹ ټایم دا ډیسکور شوی هم پا مسل سیل کی وا او دا بسرے پا یوکاریوٹ کی زکی چی دا ڈبل میمبرین باؤنڈیڈ دے پا یوکاریوٹ کی ڈبل میمبرین باؤنڈیڈ ارگنیلز نہیں دا دی ڈسکوری چا کڑے وا کیلی کر ان 1850 ایز ا گرینیول ان مسل سیل مسل سیل کے فرسٹ ٹائم دے کیلی کر دا لیدلی وا سائز ہی سمرا دے کموں گے دا ڈائیمیٹر خبرو کو 0.5 نا 1 ہو کا دا لیند خبر ہے کو نو آگا دا 1 نا د ټینه پوری مایکرومیټر کې ډیره وړه ده ها دومره لینتی دی کمپوزیشن یې سره په پروټین لیپیډ آر این اے او ڈی این اے مشتمل ده خامخا به کې دا ڈی این اے لیکي ڈی این اے په باقی ارګنیلز کې به تاسو نه لیدلې مونږ وایو ډی این اے په نیوکلیس کې او په چا د پاسه یې لکه ڈی این اے نه ستا کروموسوم جوړ دی خو دلته هم ڈی این اے دی او په پلاسټیډ کې به هم ڈی این اے وایو ځکه مونږ وایو چې پلاسټیډ او دا سیلف ریپلیکیټنګ نه خپل ڈی این اے اوسره شته خپل ڈی این اے چې کم ځای نه ځان ریپلیکیټ کولی شي انڈیپینڈنٹلی ځکه دا سیلف ریپلیکیٹنگ باڈی دا سٹرکچر کوي وایو نو شیپ یې څنګه دی اوول دی سٹرکچر ته وګوره په ترتیب یاد کړه چې یو بهر غټ میمبرین دی او سموت دی دا بارنه په سموت میمبرین پسې انر میمبرین دی هغه انفولډیډ دی
دی انفولد ا کرسٹا وایو او پدی کرسٹا د پاس اف ناٹ اف ون پارٹیکل ای یا غی تمون ایلیمنٹری پارٹیکل وایو یو تا ا ٹی پیز انزائم وایو دا بس دا ا ٹی پی سنتھسس کی پکار رازی کل چ مون ریسپایریشن وایو او دا بیم وای چ دا انٹر میمبرین سپیس چ دی دا دا اوم ډیر د کار دی دلته هایډروجن گریڈینٹ جوړی او بیا لاندې چې څنګه راځي نو دا انزایم ته څه جوړی ای ٹی پی ته جوړی نو دا انټر میمبرین سپیس ته دا دننه میمبرین دی چې انفولډیډ دی بیا که نور دننه لاړ شو دی سنټر ته وګورو دا ټول څه ده دا ټول ستا سره میټرکس دی دا په دې کې مختلف شیان دي انزایم دي پکې کو انزایم دي سالټ دي او د دې ټولو کار سره سیلولر ریسپایریشن کې هیلپ کوي خو ډېر پرومیننټ باډیز چې پکې دي کنه ځای په ځای وګوره تو دا پکې سره سرکولر ډی این اے دی د دې ډی این اے د وجه ده سیلف ریپلیکیټنګ ده دغه شان ځای په ځای پکې رایبوسوم دي د رایبوسوم نه علاوه پکې چې نور د سایټوپلازم کې څه په کار راځي کنه لکه انزایم شو کو انزایم شو سالټ شو هغه هم ټول په دې میټرکس کې پروت دي دا هغه شان سایټوپلازم نه دی د سیل د سایټوپلازم په شان دا میټرکس دی چې په دې کې لیمیټډ کم انزایم چې دلته په سیلونو پر ریاکشن کې په کار راځي هغه پکې موجود دي دې کې یو خاص خبره ایم سی کیوز تعالی د ډی این اے یادول لی سیلف ریپلیکیټنګ دویمه د رایبوسوم چې دی د عام رایبوسوم په شان په یو کیریټ کې چی ای ټی ایس هغه نه دی بلکې دا د پرو کیریټ د رایبوسوم په شان دی دا 70 ایس دی په دې کې او په پلاسټیډ کې صحیح ده په رخته پکې پس سیلونو کې دا نه ای لکه په کم سیلونو کې لکه میچور سپم شو میچور آر بی سی شو او پرو کیریاٹ سیلنه لکه بیکٹیریا شو پای کی د ډبل میمبرین باونډډ مونږ وایو چې پرو کیریاٹ کی نه الته انیروبیک ریسپایریشن کی د دې په ضرورت ناراضی فنکشن د دې سره سیلولر ریسپایریشن کراوی مطلب د ګلوکوز نه انرژي اخلي کم کرپ سایکل الکترون ترانسپورت چین به وایو کنه په دې کې کیږي نو دا غي د وجې د مونږ پاور هاوس اف د سیل وایو دا د سیل لپاره پاور هاوس دی مونږه په شارټ کمپریهنسیو الفاظو کې چې تاسو د پیپر په کار راځي او تاسو د ټیکس بوکی کې تاسو اوورډوزوم نشي بلاشه ډیټا د خو تاسو ته ضرورت نشته تاسو ته د پیپر د هدا پوری مایټوکانډریا که دومره الفاظ یادی نو دا ډیر شی دي چې د ډیفینیشن سره ډبل میمبرین باونډډ سیلف ریپلیکیټنګ ارګانیلز پریزنت ان یوکیریاټ سیل به ڈسکورر یاد کا کیلیکر 1850 کی دا ڈسکور کړی او مسل سیل کی بیا دې بارا کې کا کمپوزیشن یې سره جوړ لې نو ډی این اے ار این اے پکې خامخالی کا پروټین لیپټ خو پټولو کې تقریبا دی خو دې کې ډی این اے خاص طور تا ته لیکل دي بیا د دې د کمپوزیشن نه پس د دې مونږ شیپ وی چې اول شیپ ته او سټرکچر په ډیټیل وای چې اوټر سموث میمبرین دی بیا انر انفولډډ دی بیا په انفولډډ کې دننه میټریکس دی او په میټریکس کې ډیر شیان دی لکه ډی این اے دی لکه رایبوسوم دی ډی این اے اوم د دې خاص ایم سی کیوز دی ځکه دا ډی این اے په نور ارګانیلز کې نه د پلاسټیډ نه علاوه او د دې نه علاوه او دویم پکې رایبوسوم دی چې هغه 70 ایس دی اف ناٹ اف ون پارٹیکل دی پکې په کرسټا باندې یا ایلیمنٹری پارٹیکل دی هغه ای ٹی پیز انزایم دی په اصل کې چې هغه موږ سره سیلولر ریسپایریشن کې هیلپ کوي څه سیلونه دي چې دا پکې نو لکه میچیور سپم میچیور آر بی سی او بیکٹیریا فنکشن یې سیلولر ریسپایریشن دی یا موږ وایو چې دا پاور هاوس اف د سیل ځکه دا سیل انرژي ورکوي هوپ چې دا ټاپک پستا سمج کې راغلی د نیکسټ ټاپک پورې اجازه راکا الله حافظ السلام علیکم نن زموږ د ډسکشن ټاپک دی پلاسټیډز پلاسټیډ باره کې ټول نړۍ دا خبره یاد لرلی چې دا په پلانټ کې پینه پلاسټیډ پینه پلانټس دا په اینیمل کې نه دا غي وجه دا ده چې پلانټ خپل خوراک تیاروي شي جبکې اینیمل خپل خوراک نشي تیاروي هغه هیټروټراپ دی د دې ډیفینیشن به څنګه کوو ڈبل میمبرین باؤنڈیڈ پیگمنٹس کنٹیننگ باڈی پریزنٹ ان پلانٹ سیل یا یو کیریاٹ خو یو کیریاٹ کی پلانٹ دا ڈبل میمبرین باؤنڈیڈ دے یعنی دا دی میمبرین چی اگا ڈبل میمبرین باہر میمبرین او بیا نیکسٹ میمبرین کلر کنٹیننگ بو سو او چی دی کی کم کم کلری او دا پو پلانٹ سیل کی موجودی دا دی دا ٹائپس چی دی یا کائنڈس دا ڈیر امپورٹنٹ تھی او کدا دس دکلا نو پلاسٹڈ دس دکو زکہ چی دی دری والا تا ته کمپیریزن کولی نو ما په یو ټیبل کې ولیکل چې تاسو د پاره یادول آسان شي او کمپیریزن یې کوئ نو په آسانه به پیپر کې لیکلی شئ درې کم کم دي کلوروپلاسټ کروموپلاسټ لیوکوپلاسټ د کلوروپلاسټ مطلب دا دی چې کم گرین کلر لکه موږ کلوروفیل وایو کنه چې کلوروفیل پکې موجود وي یعنی گرین کلر والا پیگمنٹ نو موږ به تاسو وایو کلوروپلاسټ کرومو به هغه ته وایو چې نور کلری د گرین نه علاوه نور نور کلری چی او لیوکوپلاسټ پس ته وایو مونږ به دې ته وایو چې کلری نشتا
کلر لیست نو پدی بنیاد مونږ د دې ډیفینیشن کړی دی چې ا ٹائپ اف پلاسٹڈ دیٹ ہیز گرین کلر چې گرین کلر یو نو کلوروپلاسٹ شو ا ٹائپ اف پلاسٹڈ دیٹ ہیو کلر ادر دین گرین جس لکه څنګه لکه ریڈ لکه یلو چې نور نور کلری د گرین نه علاوه او ا ٹائپ اف پلاسٹڈ دیٹ ہیز نو کلر چې کلری نه نو هغه به کمیوي هغه به لیو کو پلاسٹی بیا موږ د دې شیپ وی چې دا اول شیپ ته کلوروپلاسٹ دا انډی پشان کروموپلاسٹ چې دا ایرریګولر شیپ ته مختلف شکلونه دا جوړی او لیوکوپلاسٹ چې دا ٹرائنګولر دی شیپ یې یاد کا به لوکیشن وای چې کم ځای کې دی نو دا نوم نیم ظاهر چې کلوروپلاسٹ گرین دی نو په گرین پارٹ کې بھائی گرین پارٹ د پلانٹ کم کې دی شي لکه لیوز او لکه ینګ سٹیم یا گرین سٹیم نو په گرین پارٹ کې بھائی لیوز او گرین سٹیم او ان ریپن فروٹ کم میوه چې پخې شوې نه نو پای کې هم دا موجودی جبکې کروموپلاسٹ مخکې نه موږ وی چې خولي خولي پارټس دي لکه ریډ شو یلو شونو دا په فلاورز کې ګلونو کې موجودی او لیوکوپلاسٹ چې دا په انډر ګراوند پارټس کې د سټوریج کار کوي دا په انډر ګراوند پارټس کې لکه انډر ګراوند سه روټ ی روټس د چا لکه د ریډش د ټرنپ لکه د مولای او د شلجم په روټس کې دا موجودی او په سټیم کې د چا لکه پوټیټو جنجر دا الو سٹیم لاندې کنه پاگی کی دا جمع کی گی یا بیا جنجر چی کما درکی پائی کی دا جمع کی گی خوراک تے لکا جمع پام کی دے لکا سٹارچ چی جمعی نو دا انڈرگراؤنڈ پارٹس کی دینا لاؤ پا سیڈز کیم دا صدا سے تخمون ریچ پائی کیم دا موجودی اول تر سٹوریج کار کی نو دا لوکیشن پتہ ہوئی دا تو لگی دا فنکشن ایم دا دینا واضح دے چی گرین پارٹ تے گرین کلوروفیل لے نو فوٹوسینتیسیز بکی نو کلوروپلاسٹ چی رے دا فوٹوسینتیسیز دا پار ریسپانسیبل لے بوٹی پی خپل خوراک تیاری کروموپلاسٹ کولے پارٹ تے لکا گل چی رے دے لرین پا نظر رازی رنگا رنگ دے کنا نو دے رنگونو پسی کیڑے مکوڑے چی سمر دی اگا دا دے لرین وینی نو پا دے پسی رازی نو چی دے پسی راشی نو ہیلپ ان پالینیشن دا بیا پالینیشن کی ہیلپ کوئی دا دے زین چی کم پولن گرین دیا برزان سر اوچت کی بل زیتا بلاڑ شی نو کراس پالینیشن شو دے او فلاور نا بل فلاور تا پولن گرین په کومه طریقه لاړو په دې انسیکټ او دا چا بوتلو دی پکې هیلپ وکړو ځکه که دا ویزیبل پارټ نه وي نو بیا به دا څنګه راتلو سره دینې سي خاص میلوم زی چې بہت سارے کیړې چې دی غدي پسې راځي لیوکوپلاسټ سره سټوریج کار کوي انډر ګراوند پارټس کې دی ولته سکه خو سٹور کوي سیزونه سٹور کوي بیا دا لک تفصیل مونږ د کلوروپلاسٹ مزید وایو په دې اکثر جدا نوټ سوم راځي ګنې سټرکچر ډېر امپورټنت دی جب کې دا نور دوه دومره پوره دي خو د لیوکوپلاسٹ پکې کم سټوریج والا چې دا غي درې پا ټایپس دي هغه مزده کا کم ځای چې سٹارچ سٹور کیږي هغه ته مونږ امایلوپلاسٹ وایو په کم کې چې تیل لکه سیډز ما ته وایي کنه سیډ پکې سٹور کیږي هغه کې الایوپلاسٹ ته وایو او پروټین چې په کم لیوکوپلاسٹ کې سٹور کیږي دا غي نوم سه پروټینوپلاسٹ نو دا امایلوپلاسٹ الایوپلاسٹ او پروټینوپلاسٹ د ډیفرنت ټایپ شو د لیوکوپلاسٹ جبکې اکثر نوٹس په دې جدا راشي چې په کلوروپلاسٹ نوټ ولیکي نو دا جنرال خبرې خو تا ته ما په کمپیریزن کې وې دا اغین علاوه دا سیلف ریپلیکیټنګ دی سیلف ریپلیکیټنګ مطلب دا دی چې دې کې خپل ډی این اے دی اوس پرې ته سټرکچر کې وخیم نو چې خپل ډی این اے اوسره دی څنګه چې د مایټوکانډریا سره او خپل رایبوسوم اوسره مشته وارینه اوسره مشته نو دا به سکه ځان به په خپل ریپلیکیټ کړي د نیوکلیس د کمانډ ممانډ ضرورت ته ناراضي 4-6 مایکران دی د ډایمیټر او په دې کې کلوروفیل دی کلوروفیل کم ځای موجود دی هغه په دې کې دنه نوس پازه مونږ وایو په دې کې موجود دی د دې کوم سټرکچر وایو کنه مونږ ودا اول شیپ دی کنه بیزوی غوندې دی د انډی پشان دی د انډی پشان دا دی او د دې د کې سس پارټس دی نټول نه بهرنه پارټس دی هغه دا بارنه میمبرین دی نو دا ډبل میمبرینو بیا نیکست انر میمبرین دی د دوړو میمبرینو په منځ کې زید دی هغه نوم دی انټر میمبرین سپیس بیا کلک دنه نه لاړ شي او د وبو ال پارټ ته کنه دا ټوټل څنګه چې په مایټوکانډیا کې میټریکس هم ایم نه مایټوکانډیا ایم نه میټریکس خو دلته هغه میټریکس ته موږ سټروما نوم وایو په دې سټروما کې به ایم سی کیو زیات لري چې ډارک ریاکشن د فوټوسینتیسس په دې ځای کېږي جب کې وګوري دلته کاین کاین پراته دي ډېر شي کنه کاین مین لکه داسې د سیکې په شان داسې کاینز پراته دي د دې یو کاینز نوم سره تایلاکایټس په دې تایلاکایټس کې لایټ ریاکشن کېږي
डार्क मूंग हुई स्ट्रोमा की कीगी नो लाइट पकम से कीगी लाइट रिएक्शन पर पता इलाकाइट की कीगी और दा तलाकाइट से दिशे डेर योजेशी द पचास न यार आगे न सेवा अंदर से वो बंडल जुड़ की दे बंडल तभी आमुंग सनुम वोयू दे तमुंग ग्रेनम वोयू ये हो ता ग्रेनम वोयू और डेर अ ग्रेना दा द दे दो ग्रेना पमियंस के चिकम दा मेम्ब्रेन दे दा इचे अटैच कड़ी दी आगे तमुंग इंटर ग्रेना वोयू या ले मिला या इंटर ले मिला नो द इंटर ग्रेना द दी द्वाड़ पमियंस की द दिन अलावा दो डेरा हम स्ट्रक्चर दी चाह खाम खावा नोर खुब दीजे के कम स्ट्रोमा चीज एंजाइम आर सब की दीजे कम पता था फोटोसिंथेसिस दो रिएक्शन ही दिल तक की गी खुदा दो ची दी लक यो द राइबोसोम औ दे बारह की याद लरली चीदा सेवनटी एस थे औ यो द डी एन ए द सर्कुलर दे चीदा डी एन ए उस रे उदा राइबोसोम उस रे यो खुदा सेल्फ रेप्लिकेटिंग दा अवल पर इवोल्यूशन की बड़ी ब्याह पकार शी चीज़ दे दा राइबोसोम सेवनटी एस थे बाकी यूकेरियट चीज़ दा खुम यूकेरियटी प्लांट हो पर नोर प्लांट की राइबोसोम दे आगा एटी एस थे खुद प्लांट पर क्लोरोप्लास्ट की कम राइबोसोम दे आगा सेवनटी एस थे दा भाई याद लरी नो मुंगा नन सऊ मुंग डेफिनेशन को द प्लास्टिड ओवरऑल का ना प्लास्टिड डबल मेम्ब्रेन बाउंडेड पिगमेंट कंटेनिंग बॉडीज दी और दा पकम जे की मौजूद दी प्लांट की बेर दे मुंग थ्री टाइप्स हो क्लोरोप्लास्ट क्रोमोप्लास्ट ल्यूकोप्लास्ट क्लोरो ग्रीन कलर नो ग्रीन दे नो फोटोसिंथेसिस बब की और पकम जे की पे लीव्स औ प यंग शूट की और फोटोसिंथेसिस द पर रिस्पांसिबल ले जबकि क्रोमो ची दे अगर कलर पार्ट है नो फ्लावर की मौजूदी पॉलिनेशन द पर इंसेक्ट जान तरफ ता अटैक की जबकि ल्यूकोप्लास्ट ची दे नो अगर कलर लेस ते स्टोरेज द पर अंडरग्राउंड पार्ट के डेर मौजूद दे या भी सीड्स की प्रेजेंट ही दागे मुंग द्री पार्ट्स हुई दिल्ली को प्लस द्री टाइप्स हुई यो अमाइलो एलायो और प्रोटीनो प्लास्ट प्रोटीनो द प्रोटीन पक स्टोर की एलायो और ओन आयल आयल पक स्टोर की अमाइलो स्टार्च तो हुई करना नो स्टार्च पक स्टोर की दागे बारह के शो जबकि बिया द क्लोरोप्लास्ट बारह के मुंग लग डिटेल हुई चे क्लोरोप्लास्ट से दे नो द ओवल शेप थे सेल्फ रिप्लिकेटिंग बॉडी द और संग जोड़ रहा डबल मेम्ब्रेन दी मंस के इंटर ग्रेना द थायलाकाइड मेम्ब्रेन दी जेप द नोरा एरिया चीज द स्ट्रोमा द लाइट रिएक्शन चीज आगा पर थायलाकाइड मेम्ब्रेन की और डार्क रिएक्शन चीज आगा पर स्ट्रोमा की सेवनटी एस राइबोसोम दे पके और डी एन ए पके मौजूद दे सर्कुलर पलजान ल डी एन ए दे पके होप चि दा टॉपिक पस्तासो पर समझ के रागले बल लेक्चर पर इजाजत राके अल्लाह हाफिज इन द नेम ऑफ अल्लाह द मोस्ट ग्रेशियस द मोस्ट मर्सीफुल नन जमुंग द डिस्कशन टॉपिक ते न्यूक्लियस मुंग में न्यूक्लियस बारह की वो चि न्यूक्लियस चा डिस्कवर करे वा नुमुल चाय हो देव ब्या द न्यूक्लियस चिदा द से एक्टिविटी के सेल के دا سوئی پسیل کی دا پکم زائی کی پریزنٹی او اہم کارونے کم کم دی نو رازائی دا دی ڈیفینیشن اڑم بے گورو چی نیوکلیس امپورٹینٹ اینڈ پرومیننٹ پارٹ آف دا سیل وچ کنٹرول میکزیمم ایکٹیویٹی آف دا سیل دا سیل پرومیننٹ پارٹ تے او دا سیل سنٹرل پارٹ تے پہ اینیمل سیل کی خاص طور دا سنٹرلی پہ پلانٹ کی دا پیریفریلی زکا چلتا ویکیول گٹی نو دا پرومیننٹ مطلب دا رشتہ ڈیر واضح دے کتائی دا مایکروسکوپ لاندے گورے دا کی واٹا باڈی پہ نظر رازی و امپورٹنٹ دا رشتہ کار امپورٹنٹ دے دا کل پہ نظر نرازی ونڈ سفیر ایم سی کیوز دے کل چھ سیل ڈیویجن کی گی نو بیا دا پہ نظر نرازی دا ڈسپیر شی دا دی ڈسکوری پہ 1831 کے رابرٹ براؤن کڑے وا دا خبرتا تا یا دول لی سائز اس و دے 10 माइक्रोमीटर इन डायमीटर दे और शेप ज्यादातर सर्कुलर दे पस के इरेगुलर के देश पार्ट्स द दी चीज सलूर दी द टोल ना बहरने पार्ट चीज द एनवेलप ते यो त न्यूक्लियर मेम्ब्रेन वी नेक्स्ट पस न्यूक्लियोप्लाज्म दे बिया पस क्रोमोसोम दी और बिया पक यो प्रोमिनेंट बॉडी पक बल दा न ना दा गेनु मुम द न्यूक्लियस पशन दे न्यूक्लियोलस तो दा सलूर पार्ट दी न्यूक्लियर मेम्ब्रेन न्यूक्लियोप्लाज्म न्यूक्लियोलस और क्रोमोसोम न्यूक्लियर मेम्ब्रेन बारह की ता दाया दूल्ली ची दा बायलेयर दे सीमी परमीएबल ले और दी कि जे पजेदा सी सूरी चप मुख्तलिफ सेलों के मुख्तलिफ की देशी लाइक फॉर एग्जाम्पल कहो एक सेल मुंगो अखलून पाए कि 30,000 पोर्स ही यानी दा डिर जिया सुराखू नदी पे क्या दी सुरो फायदा सदा पदी दा एक्सचेंज कही दे मटीरियल यानी दल तो पम्म खड़ी ने पैगाम रालीगी द मैसेंजर आ रही ने पजरिया अधे राइबोसोम तो हुई चिनंदा प्रोटीन जोड़ का आगा प्रोटीन जोड़ का नदा गे द पारा
لاری پکار دی نورم دیکھے ایکسچینج کی نو آغی دا پارا نیوکلیر میمبرینز کی پورز دی نیکس پسی نیوکلیو پلازم دے چنگ چے سائٹو پلازم ہو آغا سن دا فلویڈ پارٹ تے دے دی سائٹو پلازم پشان خود دی کمپوزیشن بدل دے دیکھے ہر آغا انزائم بے سنا او میٹیریل سالز دی کم چی دنن دی ریاکشن پکار رازی نو آغا ٹول پا دیزے کی موجود دی دا سالوبل سیپ تے کولائیڈل مکسچر دی دا ارگینک او انارگینک سالز بیا پا کی بل امپورٹن پارٹ نیوکلیول استے پرامیننٹ پارٹ ڈارک سٹیننگ باڈی دا او کتای کلر کی نو دا خواہ پا نظر واضح رازی نو میمبرین دی نگیر چا پیرا میمبرین بیا نشتا دا دی دو پارٹس تی دا یا یو کی دیشی یا دو یو پچا کی لکا پا گیمیٹس کی او دو پا سومیٹک سیل کی دیتا فیکٹری اپ رائبوسوم زکا ہوئی چی دا رائبوسوم پا دی کی تیاری گی پا نیوکلیولس کی دا نیوکلیولس دو پارٹی سنٹرل فیبریلر پارٹ اور آوٹر گرینولر پارٹ سنٹرل پارٹ چی دے اگا ڈنس ریجن دے ڈی این اے اور رائبوسوم لاری نے دے پکی جبکہ آوٹر ریجن چی کم دے اگے کے کم پیریفرل ریجن چی دے اگے کے پریکرسر دی دا رائبوسومل آر این اے دے پارا پریکرسر مطلب دار ہے چی فیوچر کی بنا دینا رائبوسومل آر این اے تیاری گی بل منگ وایو دے کے کروموسومی کروموسوم مین کلر باڈی کلر باڈی چا ڈسکور کرو دے کے دا والتر فلیمنگ ڈسکور کرے و والڈیر نوم چی رازی دوم را دیر ستا سو پا کتاب کی نو دا غیر مطلب دار ہے چی دولا نوم ور کرے و دا کروموسوم باقی ڈسکوری فلیمنگ کرے و کمپوزیشن سرے دے کے ڈی این اے او پروٹین دی دا پروٹین نوم ہسٹون دے جین فنکشنل یونٹ تے پا دی دا پاسا موجودی و پا کمزے کے چی موجودی ایتا مونگا لوکس وایو کروموسوم دو کرومیٹیڈز دی او پا مینس کے پا کم پوائنٹ چی اٹیچ دی ایتا سنٹرومیر ہوئی پس ارگینزم کے پس وقت کے لکا پا سومیٹک سیل کی دا ڈپلائیڈی بیا چکل گیمیٹس جوڑی گی اگے کے ہیپلائیڈی یا مختلف الٹرنیشن اپ جنریشن متاثر ہوئے نکل دا ڈپلائیڈ کی ہیپلائیڈ کی ہیپلائیڈ ہاف نمبر تا ہوئی چنی مشی کروموسوم او دا ڈبل لی کانسٹنٹ نمبر اپ کروموسوم ان ایچ سپیسی دا حضرت آدم علیہ السلام نواخلہ دا وہ سب پوری سمر انسانان چیری پر ایک 46 کروموسومی دا ڈبلی گینا دا کانسٹنٹی او ککل سیوا او کم شنو بیا مونگوی دا ڈیس آرڈر دے بیا بیماری دا 46 ہی دا کانسٹنٹی دا ولی کانسٹنٹ پاتی کی گی دا دا میاسیز دا وجی کل چی گیمیٹ جوڑی گی نو میاسیزو شی نمبر اپ کروموسوم ہیپلائیڈ شی ہاف شی نو پا سپم کم ہاف شو پا ایک کم ہاف شو نو مورا دا پلارنا چی ہاف ہاف رالو نو اگین دا بیا ڈپلائیڈ شو دا ارگینزم زائیگوٹ کی بیا ڈبل نمبر شو نو دا کانسٹنٹ ہمیشہ سا ارگینزم دی چی تاس تا یادو لی خامخا چی پا مسیکیوس کی رازی چی پا ہیومن کی 46 تی پی جی ان کی 80 چکن کی 78 ہارس کے 64 نمبر اپ کروموسوم دی چمپینزی سیل کی 48 تی منکی کی 42 دی فراک کی 26 تی گراس ہاف اور 24 اور ڈروسوفیلا کے 8 تھی جبکہ پوٹیٹو کے 48 تھی الیکل پاتیشی دی کے 48 تھی اونین کے 16 دی او پی کے 14 دی دا تاسو تا یادو لی چی نمبر اپ کروموسوم دا پا پلان کی شو دا پا اینیمل کی شو بیا مونگا فنکشن وایو چی دا نیوکلیس سا دا سی اہم فنکشن دے مونگا وی اہم فنکشن دے ریو خدا دا سیل ٹول ایکٹیویٹیز کنٹرول کئی کنٹرول آل دا ایکٹیویٹیز ہیلپ ان دا سیل ڈویژن چکل کی گی نو نیوکلیس پکے مین کردار دے ہیلپ ان ہیریڈیٹی ہیریڈیٹی چی دا یعنی دا پلارنا چی بچو تا کم کریکٹرسٹک ٹرانسفر کی گی نو پائی کم دا نیوکلیس رول لے ڈائریکٹ پروٹین سنتھیسز دا پروٹین سنتھیسز نا مطلب دا چی دا پروٹین جوڑی اگر ڈائریکٹ کئی یعنی رائبوسوم میں جوڑی خود دین انفارمیشن میسنجر آر این اے روڑی او پاگے پا آگا کوڈان او انٹی کوڈان پا آگا سسٹم بندی دے دی پا کوڈون پا ذریعہ جوڑی سنتیسیز اپ رائبوسوم دا رائبوسوم پا سنتیسیز کی کار کئی یعنی رائبوسوم پا دی نیوکلیولس کی جوڑی گی او بیا دا رائبوسوم پروٹین جوڑی نو پروٹین جوڑو لکم دا دی کردار شو نیوکلیس بارا کی منگو ہوئی چھتا امپورٹنٹ پرامیننٹ سنٹرل پارٹ ان اینیمل سیل وائل پیریفرل پارٹ ان پلانٹ سیل اولی پا پلانٹ کے پیریفرل لے اغم ماتا ستا ہوئی چھے ڈیو ٹو لارج ویکیول ویکیول دیر غٹ تین دا غید ہو جی دا پا یو سائیڈی یو طرف تراشی ویکیول دیر غٹی او پا اینیمل کی دا سنٹرلی دا دے نیوکلیس ڈسکوری رابرٹ براؤن 1831 کی کڑیوا دا یا ون کی دیشی پس سیلونو کی لکا مثلا پچا کی مانو نیوکلیٹ تے پا دیرو سیلونو کی خوان دے پا سو کی بایا نیوکلیٹ تے لکا فنجائی او پا سو کی ملٹی نیوکلیٹ تے لکا پاسٹیو کلاسٹاو مسل سیل کی دا صرف دیری مینی پا یو سیل کی دن دا دیر نیوکلیسی بیا مونگ دا دی پارٹ سوی نیوکلیر میمبرین نیوکلیو پلازم کروموسوم او نیوکلیولس نو دا پا دی کی
سلور پارٹس دی او د دیزان خپل خپل امپورټنس دی لکه د میمبرین مونږو وچ د ایکسچینج اپیټیریل او سلیکټیو پرمیبلټی الاو کوي دلته ماحول پرووایډ کوي د نیوکلیو پلازم چې دلته ریاکشنی کیږي کم چې دا کروماتین میټیریل د تخکاری د بعد کې ویزیبل شي کنه او ستی جوړ شي چې سیل ډیویژن کوي دینا کروموسوم جوړ شي کروموسوم دی دا او بیا په مینس کې نیوکلیولس مونږو وچ د ځان لا فیکټری دا د رایبوسوم د جوړولو او رایبوسوم تا ته فنکشن معلوم دی چې پروټین جوړول دي نو دا اوورال فنکشن د دې هم شو د نیوکلیس چې دا هیریټی کنټرول کوي دا پروټین جوړولو کې هیلپ کوي او دا رایبوسوم د پاره فیکټریم دلته رایبوسوم دلته جوړیږي کروموسوم هم په دې کې دي نو هیریټی هم کنټرول کوي امید لرم چې دا لیکچر به ستاسو سمجھ کې راغلی بل لیکچر پورې اجازت راکوي الله حافظ السلام علیکم نن به مونږ په بایولوژي کې وایو پروکیریاټس او یوکیریاټس یا پروکیریاټک سیل او یوکیریاټک سیل کې څه فرق دی نو چیټن نامی ساينټیسټ دا مونږ ته ویلی وو 1937 کې چې په پروکیریاټس کې به پروکیریاټک سیل او په یوکیریاټ کې به یوکیریاټک سیل دواړو کې ډیفرنسز وایو مخکې د دې ټکی معنی کو چې پروکیریاټس څه ته وایي پرو مین بیفور کیریان مین نیوکلیس د نیوکلیس نه مخکې یعنی نیوکلیس پکې نشته د هغې نه مخکنۍ زمانې چې لا نیوکلیس نه و ډیولپ شوی که ته ایولوشن ته وګوري که نه نو د نیوکلیس نه مخکنی اینیمل دي یا دا ته په دې سینس کې اوس ویلی شي چې په دې کې ټرو نیوکلیس نشته دا اوس چې کوم بیکټیریا دي دې کې خو نیوکلیس نشته نو چې نشته هغه پرو کیریاټ دي او جب کې یو کیریاټ چې دي په هغې کې ټرو یو مین ټرو کیریان مین نیوکلیس ټرو نیوکلیس چې پکې د دې اوریجن که مونږ وګورو دا ډیر مخکنی دي څومره 3500 میلیون ایئر ایګو پروکیریاټ فاصل میلو شوي دي بقایا جاتې میلو شوي دي چې دا دومره مخکنی ارګینیزمز دي جبکې دا ارګینیزم چې دي دا 2500 ایئر ایګو میلیون ایئر 2500 میلیون ایئر ایګو دي ڈیفینیشن کا منگا کون ہوتا تھا کہ نیوکلیس نہ بھائی کچھ نو ویل ڈیفائن نیوکلیس از پریزنٹ کا بالکل ویل ڈیفائن نیوکلیس ویل ڈیفائن نیوکلیس کے منگ سو آئی چی دے کہ نیوکلیو پلازم دے نیوکلیئر میمبرین دے کروموسوم دی او نیوکلیولس دے نو دغا شاید نیوکلیس دے کے نشتا نا منگو نو ویل ڈیفائن نیوکلیس جبکہ ویل ڈیفائن نیوکلیس آر ٹرو نیوکلیس آر گڈ نیوکلیس از پریزنٹ ان دا یوکیریاٹ دا ڈیفینیشن شو نیوکلیئر میمبرین دی کې نشته نیوکلیئر میمبرین خبره کو پلازما میمبرین نه او په یوکیریاټ کې نیوکلیئر میمبرین موجود دی ځکه نیوکلیس ته پای کې جینیټک مټیریل یا ڈی این اے چې دی هغه په رنگ شیپ کې ایکسټرا ڈی این اے هم دی کې دی که نه پلازمیډو ته وایي په پروکیریاټ کې او دا په سایټوپلازم کې موجود دی جبکې د دې ڈی این اے خو په کروموسوم کې او کروموسوم په نیوکلیس کې د یوکیریاټ ڈی این اے کم ځای دی دا په نیوکلیس کې دی بیا موږ د دې فوټوسنتیټک پیګمنټ وایو چې دا سکیټر دی په سایټوپلازم کې فوټوسنتیټک پیګمنټ هغه پیګمنټس دي چې هغه د نور رڼا ټریپ کوي او تاله ته انرژي جوړوي نو په بیکټیریا کې کوي څه بیکټیریا خو هیټروټراف دي هغې کې نه خو په کمو کې چې کم چې آټوټراف دي نو پای کې خوشتا خو کم ځای دي پکې دا جینیټ فوټوسنتیټک مټیریل دا په سایټوپلازم کې سکیټر دی ولې میمبرین باؤنډیډ ارګنیل چې کم دی کلوروپلاسټ دی کې موجود نه دی نو دا سکیټر دی جبکې دلته به دا په پلاسټیډ یا کلوروپلاسټ کې به موجود دي باقاعده موږ تایلاکایډ میمبرین ویلیو کنه هغه کې موجود دي سیل ڈیویژن په بائنری فیژن کې یو سمپلی دوه ته ڈیوائډ کیږي جبکې دلته باقاعده مایټاسیس دی که دلته ڈیویژن کیږي نو مایټاسیس کیږي یوکیریاټ کې کروموسوم چې دی دې کې سنگل یو کروموسوم دی صرف د نیوکلیک اسید نه جوړ دی او هغه کم ځای چې موجود دی هغه ته موږ نیوکلیاید وایو پراپر نیوکلیس خو پکې نشته خو په سایټوپلازم کې چې کم ځای کروموسوم پروت دی هغه ته موږ نیوکلیاید وایو جبکې دلته کې خبره سره ملټیپل دی ډیر کروموسوم دی لکه په انسان کې چې 46 دی نیوکلیک اسید او پروټین نه جوړ دی پروټین نوم هیسټون دی د هیسټون او د نیوکلیک اسید نه روغ دی او باقاعده نیوکلیس کې پریزنٹ دی ویل ڈیفائن نیوکلیس پکې موجود دی بیا موږ وایو چې پلازما میمبرین کې اون دواړو کې موجود دی خو لږ ډیفرنس دی د دې پلازما میمبرین چې دی کې سر ریسپټر نشته او کولیسټرول نشته جبکې په یوکیریاټ کې ریسپټر هم شته او کولیسټرول هم شته بیا موږ د سیلوال خبره کوو چې که دلته سیلوال دی که نه سیلوال خو دی دلته هغه څه نه جوړ دی میورین نه بیکټیریا سیلوال د میورین نه جوړ دی میورین د څه نه جوړ دی دا پولی دا پیپټایډو ګلایکین دی پولی سیکراید او امینو اسید نه جوړ دی جبکې په دې کې چرې سیلوالی ځکه چې په دې کې خو اینیملوم راځي اینیملوم یوکیریاټس دي
خو انیمل کې سیلوال نشته خو چې پچا کې سیلوال شته کنه لکه پلانټ یې نو سیلولوز نه به جوړي د فنجای هغه به د کایټین نه روغي د رایبوسوم خبره که مونږ وکړو په پرو کیریاټ کې رایبوسوم 70S دی جبکې په یو کیریاټ کې 80S دی یو کیریاټ کې مونږ ایکسپشن ویلیو د مایټوکانډریا او د پلاسټیټ چې پای کې بیا 70S کروموسوم باقی یو کیریاټ کې 80S دی د دې ریسپایریشن به کوم ځای کېږي میزوسوم کې میزوسوم آر یو انفولډیډ سټرکچر دی د پلازما میمبرین نه جوړلی دا پلازما میمبرین انفولډ شي او په هغه ځای کې د دې ریسپایریشن کېږي دې به څه ریسپایریشن د بکټیریا خو چې سمرم دی هغه په هغه ځای کې کېږي جبکې په یو کیریاټ کې د دې دپاره باقاعده ارګنیلز دی او د هغې نوم دی مایټوکانډریا مایټوکانډریا کې کېږي میمبرین باؤنډیډ ارګنیلز چې دی هغه دلته نشته میمبرین باؤنډیډ دا پکې موجود مونږ یو وی رایبوسوم خو رایبوسوم پورې میمبرین نشته میمبرین باؤنډیډ ارګنیل دلته ایبسنٹ دی لکه مایټوکانډریا اینډوپلازمک ریټیکولم گالجی باډیز لایسوسوم دا ټول په پروکیریاټ کې ایبسنٹ دی او جبکې په دې کې موجود دی په یو کیریاټ کې میمبرین باؤنډیډ ارګنیل ټول موجود دی ایگزامپل د دې بیکټیریا او سایانو بیکټیریا دا جبکې د یو کیریاټ کې د ټولو نه مخکې پروټیس سمپل دی بیا فنجای دی بیا پلانټ دی بیا اینیمل دی دا ټول څه دی دا ټول یو کیریاټ دی صحیح ده او صرف دا بیکټیریا او سایانو بیکټیریا الگ کلاسیفیکیشن دی د پرو کیریاټ نو مونږ نن څه وی د پرو کیریاټیک او د یو کیریاټیک سیل منځ کې هم ډیفرنس وی مین فوکس تاسو په نیوکلیس وو یعنی دی پرو کیریاټ بیفور نیوکلیس یعنی ویل ڈیفائن نیوکلیس پکې نشتا جبکہ بھائی یو کیریاٹ کی ول ڈیفائن نیوکلیس تھا بیا ڈبل میمبرین باؤنڈیڈ ارگنیلز پر پرو کیریاٹ کی نشتا جبکہ بھائی یو کیریاٹ کے ٹول موجود تھی سیل میمبرین پر دوانوں کے دے ہو پرو کیریاٹ کی چکم دے ایون ریسیپٹر ہی نشتا اور کولیسٹرول نہ دے جوڑ جبکہ دی یو کیریاٹ آگے باقاعدہ کولیسٹرول پکے مشتا اور ریسیپٹر پہ موجود تھی د دین علاوه موږ د سیلوال خبره وکړه چې که سیلوال په پرو کیریاټ کې دی نو هغه د سنه جوړ دی د میورین نه جبکې په یو کیریاټ کې د پلانټ د سیلولوز نه او د فنجای هغه د کایټین نه بیا هم خبره د دې د ریسپایریشن وکړه چې مایټوکانډیا دلته شته نو پای کې او دلته یو سټرکچر جوړیږي د سیل میمبرین نه هغې د میزوسوم وي په هغې کې ریسپایریشن کېږي او اگزامپل یادی که چې بکټیریا او سایانو بکټیریا پرو کیریاټ دي جبکې یو کیریاټ اگزامپل پلانټ ته پروټیسټ فنجای دی او اینیمل لے دا د دې چپټر اخیری لیکچر د کال په اخیری ورځ د 2022 نن 31 دسمبر دی سبا نه به ان شاء الله نوې چپټر شروع کوو د دینه اخوې کتاب کې یو اگزامپل ورکړی دی د دې بکټیریا چې بکټیریا از ا ماډل پروکیریاټ یعنی دا بکټیریا د دې اگزامپل نو دا څه کیریکټر چې موږ ټول وی دا په بکټیریا کې دی خو د بکټیریا پراپر سټرکچر به وایو په چپټر نمبر 6 کې نو هغه بیا تاسو دلته کاپی پیسټ کړئ چې په 6 چپټر کې کوم موږ پروکیریاټ کې بکټیریا وایو نو هغه پورا په ډیټیل سره موږ سټرکچر وایو دلته صرف یو ماډل اگزامپل په تور پر چپټر په اخیره کې ورکړی دی نو چې تاسو یې پړاو کوي نو دا ټولې کیریکټر یې پکې دي لکه نیوکلیس پکې نشته ویل ډیفاین ډبل میمبرین باؤنډیډ ارګنیل دا سیزونه پکې ایبسنٹ دي جبکې رایبوسوم پکې 70S دي نو دا د دې اگزامپل لے او دا اخیری لیکچر دی چپټر ہوپ چې تاسو په سمجھ کې راغلی بل لیکچر پورې اجازه راکړئ اللہ حافظ